اور ساری سیال فیملی ولوں آف 210 روپے لکھوآنہ، محترم عزت مآب جی، ذی وقار۔ ٹھیک ہے جناب، بہت زیادہ شکریہ حاجی اعظم سیال صاحب ولوں میرے لئی ڈھیر انعام۔ شعیب بروکا صاحب، جیون فتیانہ جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈیاں محبتاں دا، چاہتاں دا۔ رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ محبتاں، پیار پریتاں، ایہہ پنجاب دا وسیب، کیونکہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں پارس کنے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں۔ مہر محمد رمضان سیال صاحب، بہت زیادہ شکریہ حوصلہ افزائی دا۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب دے بہترین انتظام تے مہر محمد رمضان سیال صاحب، شکریہ۔ لو جی، ٹیم پیر سیدو شاہ جی، آ جاؤ مرشد، ٹائم نال وی کدی فارغ ہون دیا کرو سانوں، مہربانی کر لو۔ کہندا، وج گئے ڈھول کبڈی دے، سج گئے پول کبڈی دے، تاں کچھے پا کے نکل پئے گبھرو گھول کبڈی دے۔ شوقی بڑکاں ماردے، تک کے گول کبڈی دے، تاں مار پتھلا بہہ جا مترا، کولو کول کبڈی دے، تاں پارس بھارا لا چھڈیا، لکھ کے بول کبڈی دے۔ مہر غلام مصطفیٰ سیال صاحب 280 والے، منج کے چک، مہر غلام مصطفیٰ سیال صاحب، جی آیاں نوں۔ چوہدری عطا محمد دیوکا صاحب، دیوکا صاحب ساڈی محبت نال ہی ایونٹ سجیا۔ چوہدری عطا محمد دیوکا ساڈی جان ہے، ساڈی شان ہے۔ دیوکا فیملی the ویسے ہی بہت زیادہ شکریہ۔ اور چوہدری عطا محمد دیوکا صاحب دا اچیچے اچیچے طور تے حاجی صاحب ولوں، ساری سیال فیملی ولوں اور اعجاز پارس ولوں وی چوہدری عطا محمد دیوکا صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ تہاڈے انعام دا وی، حوصلہ افزائی دا وی بہت زیادہ شکریہ چوہدری عطا محمد دیوکا جی۔ ایس واری تے لکھوآنے والیاں نے نا، اوہ کہندے ہوندے آ نا، مہر ممتاز سیال صاحب، مہر نوبہار جی، کہندے کوکے جڑتے آ، موتی لاتے آ۔ مہر حاجی عمر حیات سیال صاحب، مہر ممتاز سیال، مہر نوبہار سیال صاحب، مہر عرفان سیال صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ مہر مقصود عاصم سیال صاحب، ویلکم۔ پیر سیدو شاہ جی، جیہڑا کھڈاری رہندا اوہ لیٹ آ جاؤگا، آ جاؤ۔ اشفاق شیر دل دی ٹیم 15 منٹ ہو گئے گراؤنڈ دے وچ ہے۔ ایہدے پریزیڈنٹ آ ساڈے مہر حاجی شیر محمد، SHO Punjab پولیس۔ ہاں، تھانہ لدھیانہ، ادھر ہے تھانہ بارڈروں پار جتھے ایہہ SHO۔ جناب، ساڈے اس میلے دی جد دا ایہہ میلہ ہو رہیا ہے۔ مہر حاجی عمر حیات سیال صاحب، مہر نوبہار سیال صاحب، ایہناں دیاں محبتاں، مہر حاجی عبدالغفور سیال صاحب، لو you sir, بہت زیادہ محبتاں دا شکریہ۔ شعیب بروکا صاحب، وڈیاں دی گل سدا منی دی، جواک دی تاں رن دی، آکڑ نہیں او بھنی دی، پارس کدے بنسلے نوں یار نہیں بنائی دا۔ ہن جیہنے ویلے دی قدر نہیں کرنی، ویلا وی اوہدی کدے کدے قدر نہیں کردا ہیگا۔ جیہنے ویلا گواؤنا نا، ویلا وی اوہنوں ضائع کر دیندا، گوا دیندا۔ بڑے بڑے آئے آ دنیا تے، بڑے بڑے چلے گئے آ۔ نا ایتھے کئی بول گئے شاخ عمر دی تے، ایتھے آلھنا کسے نہیں پایا ای۔ ایتھے ویرے بیٹھ کسے نہیں رہنا، چنگا ویلا گزار کے جانا چاہیدا۔ اک بندہ ہلکا جیہا سٹار بن جائے، بعد چ اوہدے نخرے ایہہ ہون کہ جی اوہ پھڑ ہی نہیں ہوندا۔ اوہنوں 50 فون کرو گے تے اوہ گھروں ٹروگا، 50 فون کرو گے تاں گراؤنڈ چ وڑوگا۔ ایہہ تاں یار کوئی گل نہیں ہیگی۔ اپنے آپ نوں سدھے کرو۔ میں ساریاں اگے ریکویسٹ کروں گا، کسے اک بندے دے واسطے نہیں ہے، لہندے پنجاب دی ساری کبڈی واسطے ایہہ گل ہے کہ ویرے سارے بھائی اپنے آپ نوں ودھیا کرو۔ کنی کو دیر انتظار کیتا جا سکدا؟ ہن مہر انتظار حسین سیال صاحب دا تے کرو، کنی کو دیر انتظار کیتا جا سکدا؟ ہن مہر انتظار حسین سیال صاحب دا تے نہ انتظار ہے۔ اے بھائی جی، اقبالا جی، گل سن لا۔ میراثیاں دا بعد اوہ لا چھڈیا سکولے۔ اوہ دوئے چوتھے دے گیا، میرا بچہ کتویں ہو گیا؟ پنجویں، مڑ گیا چوتھی، مڑ گیا تیسری، اخیری گیا تے اس کچی، اوہ گھر گیا سوانی نوں، اس آکھیا، اللہ دے بندیے، کھسبانا کر، بچہ بیکار اے۔ ایہہ نہ ہووے اسی ہر 5 منٹ بعد تہاڈے 10,000 کٹی جانا۔ سدھی گل اے، سانوں کوئی حیا نہیں بالکل۔ ایہہ نہ ہووے تہانوں دینے پون تے ساڈا انعام وچ آ جاوے۔ گل دساں کی ہے جی؟ بسم اللہ۔ پیر محسن شاہ نکوکارا جی، چوہدری ظفر اللہ خان ڈی سی آفس، چوہدری ظفر اللہ خان ڈی سی آفس، پیر خرم شاہ جی، پیر یاسر شاہ جی، پیر اعجاز شاہ جی، پیر حسن شاہ جی، پیر محسن شاہ نکوکارا جی، ساریاں دا سواگت۔ پیر آ گئے جی، بھاگ آ گئیاں، قسمتاں آ گئیاں، فضل برکت آ گیا گراؤنڈ چ۔ جی آیاں نوں آکھدے آں جی پیراں۔ پیر اکرام شاہ نکوکارا جی۔ پیر سید اکرام حسین شاہ صاحب۔ پیر سید اکرام حسین شاہ صاحب، پیر مرشد جی آیاں نوں، پیر سید اکرام حسین شاہ صاحب جی آیاں نوں۔ چوہدری ظفر اللہ خان، ڈی سی آفس، welcome جی۔ پیر چوہدری ظفر اللہ خان، ڈی سی آفس والے، سواگت جی، جی آیاں نوں۔ ظفر اللہ خان جی، جی آیاں نوں آکھدے آں دل دیاں ڈونگھیاں تھاواں توں، کھڑے متھے، کھلیاں باہاں، جی آیاں نوں۔ جناب محترم چوہدری ظفر اللہ خان، ڈی سی آفس والے۔ اتلیاں ٹیماں جیہڑیاں، استاد شمس لطیف ساہی صاحب، چوہدری نصیر کمبوہ صاحب، جیویں ہی ایہہ میچ ختم ہووے، ٹیماں گراؤنڈ چ ہونیاں چاہیدیاں۔ حاجی چوہدری قطب علی دیوکا صاحب، جی آیاں نوں، بہت زیادہ شکریہ وی اوہناں دا۔ حاجی چوہدری قطب علی دیوکا صاحب۔ چوہدری شیر علی تے حاجی فلک شیر۔ حاجی فلک شیر صاحب، بہت زیادہ شکریہ جی، فلک شیر دیوکا جی، بہت زیادہ۔ مرشد جی آیاں نوں۔ بچیاں نوں کرسیاں توں اٹھا کے تے وڈے آ، بزرگ آ جیہڑے، اوہناں نوں تھاں دیو، مہربانی کرو۔ پیر سیدو شاہ ہی بہہ گیا۔ جیہڑا اوہدا منہ سٹیج والا۔ اینڈ والا؟ ہاں، اوہدا منہ سٹیج والا۔ مہر حامد سیال صاحب۔ مہر حامد سیال صاحب، ویلکم جناب، جی آیاں نوں۔ مہر حامد سیال صاحب دا سواگت کردے آں، جی آیاں نوں آکھدے آں، خوش آمدید، ویلکم۔ بہت زیادہ شکریہ مہر حامد سیال صاحب۔ ہاں جی، آ رہی بات؟ شکریہ جی مہر حامد سیال صاحب۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہر مقصود سیال صاحب، پنجاب پولیس۔ مہر مقصود سیال صاحب، پنجاب پولیس۔ مہر ممتاز سیال صاحب کی کہندے پیر جی؟ کہندے ہالے ہور ادھا گھنٹہ نہیں ہونا۔ چلو جی، چلو، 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 چلو۔ پہلا میچ ہی لیٹ ہویا کھڑا تے دعا۔ ہاں جی، ہاں جی، اشفاق شیر دل، مہر انتظار حسین سیال صاحب، مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، جیہڑے پریزیڈنٹ ایس کلب دے، سجادہ، شیر پنجاب سجادہ۔ کیونکہ آپاں فارغ ہاں۔ ایہہ دوبارہ۔ جناب زیر صدارت میاں نذیر لالی صاحب، حافظ محمد امین صاحب، گدی نشین دربار عالیہ، جناب حافظ صبغت اللہ کرنل صاحب، لالی صاحب، مولوی احمد یار لالی صاحب، مولوی عبدالرحمن لالی صاحب، حاجی مہر غلام مصطفیٰ سیال صاحب، سرپرست اعلیٰ، پریزیڈنٹ شیر پنجاب 51 سجادہ، مہر شہامت علی، مہر محمد اسلم سیال مرحوم، مہر محمد علی سیال مرحوم، مہر انتظار حسین سیال، میرا شہزادہ ویرا، مہر حاجی محمد افضل سیال مرحوم، مہر شاہ محمد سیال انٹرنیشنل فٹبالر۔ جاؤ، جاؤ، جاؤ۔ دانش انصاری میرا چھوٹا ویرا، بہت سوہنا اور ٹاپ the بلارا، گراؤنڈ آمد تے جی آیاں نوں۔ بھائی پیر سیدو شاہ جی، سوچ لو مرشد۔ اک منٹ بھا جی، فیر تسیں سانوں وی دس دیو وی تسیں وی یار اینے وجے کپڑے لاہیو۔ اسیں کی وگن ڈئی آ منڈے کپڑے لوا کے پئی۔ کل وی پونا گھنٹہ، گھنٹہ اسیں باہر اوتھے وچ کھلوتے رہے آں۔ باہر۔ ایہہ وی سب توں پہلے۔ ایہہ سیدو شاہ تہاڈے توں پہلے کلا وی جان ڈیا۔ کلا۔ بھائی، جو ٹیماں دین والے بندے ویہندے نئیں، جو ٹیماں دین بندے، ٹیماں والے ٹیماں دین، اگلے ٹیماں والا ٹائم نہ آؤندے۔ کسے بندے نوں دین تگڑے۔ ہن اوہ کہندے سلطان ڈوگر آ رہیا جی۔ پتہ لگ رہیا ہلکا۔ اوئے آ جاؤ فیر استاد جی، تسیں کڈھا لو جیہڑیاں ٹیماں کڈھاؤنیاں، منڈیاں نوں دؤ اشارہ۔ اوہ اوہناں دا کم بڑا لیٹ آ، اسیں چلے گھر نوں۔ تسیں جیہنوں کڈھاؤنا۔ فضل گجر صاحب جی آیاں نوں، چوہدری فریاد جٹ صاحب، بھا جی ویلکم بھا جی۔ اج اسرار پپنی دا ٹچ موبائل نال مان سنمان مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب ولوں، فیض لونے دا وی مان سنمان۔ اصغر علی اچھو صاحب۔ لو جی، ٹیم تاں باہر چلے گئی جیہڑی پہلے آئی ہوئی اے۔ پیر سیدو شاہ جی، ٹیم باہر ہو گئی اے۔ اک واری تے پیراں دے تے اک واری ایتھے آ۔ میں کہیا استاد جی آئے۔ میری جان، کوئی پرابلم ہی نہیں۔ میاں مقدس صاحب، میاں مقدس، میں کولوں نہیں اعلان کر رہیا۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، مہر انتظار حسین سیال صاحب ولوں اعلان اے کہ 20,000 روپیہ تہاڈا کٹیا گیا جے۔ ایہہ نہیں بئی کٹیا جاؤ گا، کٹیا گیا آلریڈی۔ ہاں جی، جیہڑی ٹیم کہندے۔ اگلی ٹیم وی جیہڑی لیٹ آئی، اوہدے پیسے کٹ کے۔ دسو جی ٹائم کنا؟ حاجی صاحب دسو کنا ٹائم دیندے؟ 3:30 ہو گئے۔ Hello, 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 hello. اسیں تے ٹائم لاؤنا، آہو۔ اوہ لا کے۔ اوہ سیدو شاہ ای کیتا خراب۔ آپ ای لیٹ ہوئے، آپ۔ ہن دویاں نوں اسیں کی آکھنا اے؟ اوہناں نوں فارغ کرو، ایسے کر کے ایہناں دا میچ کرا دیو، گھر جاویں۔ گھنٹہ ہو گیا، ٹیم توں وچ آیا کھڑا۔ پورا گھنٹہ ہو گیا۔ کوئی انسانیت اے؟ ایہہ لگا پیا۔ اوہ تے ہویا کوئی نہ۔ اس نہ جانا۔ آ گیا، اس کٹی جانے نیں پیسے کٹے آ، بس کر۔ او یار، پیسے نوں گولی مار، ایہہ کیہڑا کم ہویا بھائی؟ اج نا، اج دا جیہڑا میچ سیگا، سویر دا نا، کل دا بلکہ ایہہ گل بڑی مشہور ہوئی سیگی کہ ویرے 1-1.25 میچ ہو جانا۔ میں اچھو نوں کہیا، میں کہیا میں 20 سال توں کبڈی چ آں، نہیں ہونا ویرے میچ، توں میری دوڑ لواؤنی اے۔ کہندا نہیں بھائی آ جاؤ۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب دی مینوں کال گئی اے، کہندے پارس بھائی ٹائم نال آؤنا۔ اور دیکھ لو، جنا کو آپاں ٹائم نال آئے، اونی کو پیر سیدو شاہ ہوناں کسر کڈھتی اے۔ اشفاق شیردل نوں کنی دیر ہو گئی گراؤنڈ چ آئے نوں، اور اس توں گھنٹہ ڈیڑھ گھنٹہ پہلے دا اوہ گراؤنڈ باہر کھڑا اے۔ ارے آہی گلاں تے کبڈی والے تسیں دوجیاں نوں تنگ پاؤندے آ بئی جیہڑے گھر والے نے اینے روپئیے خرچے آ، سیالاں نے اج لکھاں روپیہ ویرے خرچے آ۔ ایہہ سوکھا کپ ہون ڈیا کتے؟ تاں نہیں ویرے، میں تاں سچی گل کروں، لکھاں روپئیے تہاڈے لگے آ، تاں اوہ دیکھن والے جیہڑے آ، آہ وچارے اپنے کماں کاراں نوں چھڈ کے، سارے پٹھا دتھا کر کے، گھر دے سارے کم نبیڑ کے، کئیاں وچ ای چھڈے تاں گراؤنڈ چ آ گئے۔ تاں ہن تسیں دیکھ لو کی کردے او۔ اس حساب نال ویرے لوکی کبڈی والیاں توں تنگ پیندے آ۔ مہربانی کرو، اک دو بندے غلط ہوندے آ، اوہناں دی وجہ توں ساری کبڈی بدنام ہوندی اے۔ نہ کریا کرو ویرے انج، مہربانی۔ اسیں دنیا توں تنگ ہوئی پئی، کبڈی نوں امپورٹ کی اے ساڈے۔ بیڑا غرق کیتا پیا۔ 20 پلیئر آ جاون تے نکلن دا ناں ای نہیں لیندے۔ بالکل صحیح، مہر ممتاز سیال صاحب صحیح کہہ رہے۔ بالکل ایہی تاں میں کہہ رہیا بئی جیہڑا کھڈاری لیٹ اے، پیر سیدو شاہ جی، اوہ آ جاؤ گا۔ باقی دے گراؤنڈ چ ہن پتہ لگے یار ٹیم آئی اے۔ اس بکوآں نے وی ایہہ کار کیتی۔ ہاں۔ اوتھے تے بھائی مہر محمد نواز سیال صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے محبت دا، حوصلہ افزائی دا۔ مہر محمد نواز سیال صاحب، جی آیاں نوں۔ ہاں جی، نہیں چل رہیا۔ ہیلو۔ ہیلو۔ ڈھول والیا بند کریں یار، 1 منٹ۔ ہیلو۔ آہ ڈھول والیا بند کر۔ او پیر سیدو شاہ یار، ساریاں نالوں بہتی مرچ تینوں آئی سی، چنگا بندہ یار توں۔ ساریاں نالوں بہتیاں ویڈیو توں بنائیاں نیں اس ٹورنامنٹ دیاں۔ تے حاجی صاحب ہوراں نوں یار توں اپنے بندیاں اگے شرمندہ کرن ڈیا، اچھی گل نہیں۔ جیہڑے اچھے بندے ہوندے نیں، شمس لطیف ساہی گل کر رہیا میں، تے چنگا کرنا اے پیا توں جیہڑا نا انسلٹ کروا رہیا یار، سارے پنڈ دی اس گل چ انسلٹ اے۔ کتھوں کتھوں دنیا ویکھن آئی اے۔ تے بھائیاں والا کردار ادا کرو، اسیں ایہناں دے مہمان آں، ایہہ ساڈے میزبان نیں۔ سانوں ایہناں نال تعاون کرنا چاہیدا اور ہر طرح دا تعاون کرنا چاہیدا۔ اسیں پلیئر آں اور پلیئراں نوں اسیں لے کے آئے آں، ساڈی ذمہ داری اے۔ بہت بری گل اے یار، 2 منٹاں چ وچ آ جا گراؤنڈ دے، نہیں تے تینوں کائی شے نہیں لبھنی اے، تینوں دسدے پئے آں۔ ہیلو۔ ہاں جی، 2 منٹ جی، کہندے آخری 2 منٹ اے۔ تاں اتلے میچ دیاں ٹیماں، ایہہ گل سن لو۔ مہاراج حاجی عبدالغفور سیال صاحب، حاجی محمد شریف چودھری برکس والے، حاجی محمد شریف صاحب چودھری برکس والے، مہر حاجی محمد نواز سیال صاحب، جی آیاں نوں، مہر حاجی عبدالغفور سیال صاحب اور ساڈے جنے وی بھائی آ، ساریاں دا سواگت۔ بام لا کے نہ آؤن، مڑ کے ایتھے ٹائم ضائع نہیں کرنا، ٹائم ضائع نہیں کرنا۔ جیہڑے بندے نے بام لائی نا، اوہنے خود نیا دینا، نہیں دیندا تے چپ کر کے گراؤنڈ توں باہر۔ کوئی پہلے ہی دس ہوئے نا، کیونکہ بعد چ آ کے کوئی تیل بام گریس بھائی، جے کوئی کھڈاری لا کے آیا نا، ایہہ پہلے سوچ کے آوے بھائی باہر کڈھ دینا۔ ساڈے chief technical officer Chaudhry محمد فیاض جٹ صاحب، اوہناں ولوں اعلان آ کہ جیہڑے کھڈاری نے تیل بام گریس لائی ہوئی، نہیں وکھاؤنی ہیگی۔ کبڈی دی وکھاؤنی جی، آئے تے۔ تسی فکر ہی نہ کرو، بام شام تے ہوئے گی جی، آؤن گے تاں۔ تے لوک تے ناامیدی بنائی کھلوتے نیں بھئی آؤنا ہی ایہناں کوئی نہیں۔ حاجی محمد نواز سیال صاحب، ویلکم۔ حاجی عبدالغفور سیال صاحب، ایہہ سیالاں دے چلبل پانڈے آ، حاجی عبدالغفور سیال صاحب۔ ویلکم، جی آیاں نوں۔ اور حاجی عبدالغفور سیال صاحب ولوں ڈھیرا انعام ساڈے واسطے، محبت دا بہت زیادہ شکریہ۔ حاجی محمد نواز سیال صاحب، بہت زیادہ شکریہ۔ اور میرے نال میرا ویرا بہت ٹاپ the بلارا دانش انصاری جی، دانش انصاری۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام جے تارن والا، اوہ کسے مدار نہیں ہردا۔ اج دا فیر اک وار پنجاب دے کہندے لکھوآنہ پنڈ، پنجاب دے کہندے اس ایریے دے وچ سب توں کہندے چوٹی دا پنڈ کہندے لکھوآنہ، جتھے کہندے ماں کھیڈ کبڈی دا وڈا اکٹھ لگن جا رہیا ہے۔ جتھے کھیڈ کبڈی دا کہندے بہت وڈا اکٹھ لگن جا رہیا ہے۔ پنجاب دے کہندے آہ ضلعے دے کہندے 1563 پنڈاں وچوں کہندے اک آہ وڈا پنڈ کہندے لکھوآنہ کبڈی نے اج چنیا ہویا ہے۔ بائی جی، جیہڑیاں ٹیماں اتلیاں ہونیاں، آپاں اک گل نوٹ کر لئیے، تیل بام گریس توں آپاں ایداں پرہیز کرنی آ جداں شوگر والا مٹھے توں کردا ہے۔ ایہہ ہتھ جوڑ کے بینتی کردے آں۔ تیل بام بھراواں دی کہندے پھٹے چ گڈھے کل ورگی۔ مہر امتیاز صاحب، جناب حاجی غلام مصطفیٰ سیال صاحب، محمود احمد سیال صاحب تے نال کہندے جناب محمد نواز سیال صاحب، جو ساڈے کہندے اج دا کبڈی کپ کراؤن دے وچ بہت وڈا رول ہے۔ استاد جی، ٹیم مینوں لگدا سیدو شاہ دی گراؤنڈ ول نوں ودھ رہی ہے۔ ٹیم دے وچ جیہڑیاں جیہڑیاں سکریناں سامنے جھاتیاں ماردیاں، دس دئیے لوکاں نوں۔ دانش، پیر آیا بڑا لیٹ ہے، پر جیہڑی ٹیم حاجی بھائی جی نتیاں والا سردار پیر حیدر شاہ، اور میں دیکھ رہیا اوہدے وچ آ میاں مکھن، عدیل کنگ، نعیم پٹھان، کی بنیا تینوں؟ آ عبداللہ ورک آ گیا، سپائیڈر مین ہے۔ آ دیکھ ذرا، سیٹ تاں باہلا ہی تگڑا، سیٹ باہلا ہی تگڑا۔ ایس سمیں علی شہنشاہ کبڈی کلب گراؤنڈ دے وچ۔ آ جاؤ، آ جاؤ۔ بہت تگڑا سیٹ علی شہنشاہ کبڈی کلب دا۔ کامران کامی، ظہیر سانبل۔ آ دیکھ رانا کامران کامی پٹ کھڑکاؤندا ہوندا نا۔ عباسی اربن کوسٹ والے اور کینیکس بلڈنگ سپلائز والے، چوہدری ظہیر ماہل اور چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، حاجی خورشید عالم سندھو صاحب، سٹیو دلے سکھ پڈھیر ہوناں دا کھڈاری، جسونت عباسی ہوناں دا کھڈاری ہے رانا کامران۔ لے بھئی ہن سارے سیالاں اگے ترلا کے باہر آ جاؤ۔ چوہدری عبدالغفور سیال صاحب، مہر حاجی عبدالغفور سیال صاحب، مہر محمد اگے بینتی کروں گا، تسی اج دیاں پگاں جے، اج دے موہری جے، اج دی پگ تہاڈے سر ہے۔ رب سوہنا ایہدی حفاظت کرے۔ اور پہلا میچ سٹارٹ ہون جا رہیا ہے۔ مہر محمد نواز سیال صاحب، مہر حاجی عبدالغفور سیال صاحب، میچ ہون لگا سٹارٹ۔ استاد جی، میچ کاہدا اج؟ بناں چلھیاں توں کہندے اگ نکلنی ہے، بناں چلھیاں توں کہندے بھانبڑ مچنے آ۔ مہر امتیاز آ، بناں چلھیاں توں حاجی غلام مصطفیٰ سیال جی۔ اج بناں چلھیاں توں بھانبڑ مچنے آ۔ اج منڈیاں دے پمباں تھلے اگ مچو۔ اج بسنتی نئیں، اج تے گبر نچو، گبر نچو۔ ہاں جی، آ پاڈا وی آ گیا گراؤنڈ دے وچ، پسرا وی آ گیا، انصر ڈوگر وی آ گیا اور اسیں بہت زیادہ شکر گزار آں ملک صدی احمد تال والا، ملک شمیر احمد، ملک خوشی محمد، دولت ملک، بشیر احمد ملک، افتخار احمد ملک، جاوید ملک، حاجی خادم ملک جی، بہت بہت زیادہ شکریہ ملک برادرز دا۔ ہن رش مہر نثار حسین سیال صاحب، مہر حاجی عبدالغفور سیال صاحب، میں گزارش کراں گا کہ میچ سٹارٹ کیتا جاوے اور ایس ہتھ بھئی میڈیا والے ساریاں اگے وی ترلا اے، پرلے ہتھوں فوٹو لینی اے، ادھر ویسے وی سورج اے نا، تہاڈا وی فائدہ، ساڈا وی فائدہ، تنگ کرنے کا نہیں ہے۔ اوکے، مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب ولوں اج اسرار پپنی اور فیض لونے دا مان سنمان ہونا۔ دانش انصاری، موبائلاں دے نال۔ آؤ ٹچ موبائلاں دے نال، ٹچ ٹچ دتے جانے آ کہندے۔ ایہہ اج کہندے سیال پریوار دے ببر شیراں ولوں ٹچ موبائل دتے جانے آ۔ مہر عبدالغفور سیال اج کہندے عینک لا کے، چٹا سوٹ پا کے، بالی وڈ ہیرو بن کے کہندے گراؤنڈ وچ آیا اے۔ ہاں مہر عبدالغفور سیال جی، تے ادھر ریفری ساڈے شادا گھمار، ارشد ڈوگر جی، اصغر رچھو جی، جنہاں دے کہندے چیلے نوں ٹچ دتا جانا اے۔ تے ادھر کہندے ٹیم نے چوٹی دی کہندے سیدو شاہ نے اپنے ایریے وچ واڑی اے۔ آؤ نتیاں ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر۔ ہاں دانش انصاری، اک اوہ کم بھلا جیہڑا ہن تائیں ساڈے لہندے پنجاب دے کسے کھڈاری نہیں سی کیتا۔ پلیئرز ہوپ دے ناں تے NGO بنائی۔ میں ویرے ہر میچ چ کرنا اعلان اور ہر تھاں کرنا اے۔ پلیئرز ہوپ دے ناں تے سردار ذوالقرنین ڈوگر جی، نتیاں والا سردار، جنہے کھڈاریاں نوں کسے نوں سٹ پیٹ لگدی اے، گھاٹ وادھ ہوندی اے، گراؤنڈوں باہر ہوندا، اوہدے واسطے NGO کھڑا کیتا سردار ذوالقرنین ڈوگر نتیاں والے نے۔ 1000 روپیہ دے ہر ممبر نوں ہر مہینے دینا پیندا اے۔ میں سارے پنجابی ویراں اگے بینتی کروں گا کہ اس NGO نوں ایہدے ودھا لئی کم کرو۔ ہاں بائی جی، پرے نوں چلا، کتھے ویرے کبڈی خراب کرنا آ۔ ہاں بائی، 1000 روپیہ اس NGO دا ہر ممبر ہر مہینے دؤ گا۔ اور اوہدے وچ جیہڑے ہن ماکھے جٹ دی اک مثال تہاڈے سامنے اے، اوہدے چ وی سردار ذوالقرنین ڈوگر نے 10 لکھ روپیہ دتا سی گا۔ استاد جی، جو ذوالقرنین ڈوگر نے کر تا نا لہندے پنجاب وچ، ٹاویں ٹاویں ماواں دے پت کردے آ۔ ایہہ کہندے بہت وڈی جگرے والی گل اے۔ ایہہ کہندے مہان جگرے دا کہندے مالک اے۔ جنہاں نوں ذوالقرنین ڈوگر دی سوچ ودھیا لگدی اے، اک واری تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویرو۔ ایہہ وڈی سوچ دا مالک اے۔ استاد جی، ٹیم چوٹی دی اے۔ ڈھول والیا بھراوا، جدوں تیری واری ہوئی اسیں نہیں بولدے، ہن ساڈی واری اے، سانوں تھوڑا کو سواد لے لین دے۔ مہر عبدالغفور سیال جی، اج تے عینک لا کے کہندے میچ دا ٹھٹھ لین گے۔ ایہو جیہے مہان بندیاں دی لوڑ ہوندی کبڈی دے وچ، جو ٹیم نوں پروموٹ کرن۔ میچ جلد توں جلد شروع کرا دئیے۔ سپائیڈر مین چاہون والے بڑے بیٹھے ہوئے آ، تینوں بڑا ہی پیار کردے آ لوکی، بہت لائک کردے تیری کھیڈ نوں، اور رب چڑھدی کلا وچ رکھے تیرے بھراواں نوں۔ ہاں، شمبو بھرولی، ٹونی سال صاحب اپل، جناب ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، President Pakistan Community in New York، Chaudhry مظہر سبحانی گجر، حاجی آصف گجر موسے کیاں دے، اور اوہناں دے نال آصف شیرا، چوہدری سلیمان فیاض وڑائچ، پپناکھے والا ساڈا ببر شیر، چوہدری سلیمان فیاض وڑائچ، سنی جٹ ہوناں دا کھڈاری سپائیڈر مین، چوہدری عرفان والا، چوہدری غفران والے ہوناں دا شیر سپائیڈر مین گراؤنڈ دے وچ اج دھن دھن کراؤ گا۔ تے استاد جی، لکی پتا کی کہن ڈیا اے، فروری دے وچ کہندے ڈیٹاں رکھ دتیاں جانیاں اے کہ رکھی بابے نے نا زندگی چ کوئی وی تھوڑ مترو۔ ایس سال کپ اتے نہیں ڈھوکاں کتے سکھا مان کہندا، لگنا آ کروڑ مترو۔ فیر وچ گراؤنڈے ہونا آ جھوٹیاں دا ہی زور مترو۔ گولڈی کھٹڑاں تے دیو مان کہندا، ایس سال کپ اتے لگنا کروڑ مترو۔ ویرے ساڈا لڈو بھاجی، راجپورے وال جی، شندا اچلوال جی، سکھا مان، نیٹو کنگ ہوناں نے ویرے ایس سیزن 2025 دے وچ وی بلے بلے کرائی، کوکے جیہڑے دھن دھن کرائی اے۔ اور اگلے سال وی لڈو بھاجی ہونی، جنہاں دا ناں ای بائی مٹھا اور پیار پریتاں سانجھیاں کرن والے ہروندر رائے دی لڈو بھاجی جی، راجپورے وال، میرا بائی دیو مان، اور سکھا مان جی، اومکار مان ہوناں نے، راجپورے وال، گولڈی کھجڑا ہوناں نے دھن دھن کراؤنی آ اللہ دے حکم نال۔ فروری دے وچ دھوڑا بٹ the kabaddi کپ آ رہیا، جیہڑا لکی جٹ کرالی والا کراؤندا ہر سال ننکانہ صاحب کپ۔ استاد جی، کپ وی اوہ جتھے بندے چ بندہ وجن والی گل ہونی اے۔ ہاں، جتھے کہندے اکٹھ وڈا ہونا اے، ایہہ لکی جٹ ہونی کہندے، ہاں، گیٹاں رکھ دتیاں جان گیاں، اوتھے اکٹھ وڈا لگنا اے۔ کھڈاریاں واسطے پانی وی پہنچا دیو انتظامیہ والیو، کھڈاریاں لئی پانی پہنچاؤ۔ میچ جلد توں جلد شروع کرا دئیے۔ ٹائم، ویلا، وقت، سماں، ایہدی قدر کرنی چاہیدی اے۔ جیہڑا ایہدی قدر کردا اے، اوہ سب توں دولتمند انسان منیا جاندا اے۔ جیہدے کول پیسہ اے تے رشتے دار اوہدے آ، یار اوہدے آ، آنڈھ گوانڈھ اوہدا اے۔ کہ پیسہ جیب وچ ہونا چاہیدا ضروری مترو، فیر اپنے وی نہ پاؤندے کدی وی دوری مترو، فیر جگ وچ ہوندی آ مشہوری مترو، پیسہ جیب وچ ہونا چاہیدا ضروری مترو۔ یار تہاڈے اودوں آ جدوں جیب تہاڈی بھاری اے، رشتے دار تہاڈے اودوں آ جدوں جیب تہاڈی بھاری اے۔ ایہہ چیزاں نوٹ کرن والیاں اے۔ آپاں ٹائم دی قدر کریا کریے ٹیماں والے بھرا بن کے۔ میچ ہن آپاں جلد توں جلد شروع کرا دئیے۔ اتلیاں دونے ٹیماں جیہڑیاں، اوہ وی نوٹ کر لو اس گل نوں ویرے کہ ویلا تہاڈے کولے وی بہت گھٹ اے۔ جیویں ای آہ میچ مکدا اے، کلیم اللہ جٹ ہوناں دی کلب، چن نصیر کمبوہ ہونی اور اوہناں دے موہرے جناب سانجھا پنجاب، استاد شمس لطیف ساہی ہوناں دی کلب جیہڑی اے، ایہہ وی گراؤنڈ دے وچ چھیتی آ جاؤ۔ اج ایہناں کھڈاریاں نوں پانی چاہیدا اے۔ انتظامیہ دے آ گئے آ ساڈے نوجوان، ایہناں کولوں اپنا پانی لے سکدے او۔ ہاں جی، شہباز پاڈا۔ آہ دے استاد جی، عابد وڑائچ جی، ساڈا بائی، لو you اے ویرے، جیہڑے ماں کھیڈ کبڈی دی سیوا کر رہے آ، کسے انگ پکھ توں کر رہے آ، آپاں ساریاں دے بہت زیادہ شکر گزار آں۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، مہر انتظار حسین سیال، گھوڑیاں دا شوقی، اچے نوابی شوق، مہر انتظار حسین سیال صاحب دے سوہنے شوق، مہر انتظار حسین سیال صاحب اور مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، حاجی اعظم سیال صاحب، جناب مہر شاہ جہاں سیال صاحب 280 گابے اور مہر طارق شہزاد سیال صاحب، مہر طارق شہزاد سیال صاحب، مہر شاہ جہاں سیال صاحب، پیر حسن طارق نمبردار صاحب۔ ہیلو، ہیلو، پلیئر صاحب۔ مہر طارق سیال صاحب، واپڈا آفس ستیانہ، مہر شاہ جہاں سیال، 280 گابے، مہر محمد عرفان سیال صاحب، رائے اسد علی خان پروکا جی۔ ست بسم اللہ، دھن بھاگ، تسیں آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں، تسیں آ گئے، میلے سج گئے نیں۔ بابا، میں تہانوں پچھان لیا۔ بھائی جی، ایہناں یباں توں 4 سال کبڈی نہیں کرائی۔ آہ خرچہ الٹوں اسیں کرنے آں، ذلیل الٹوں ہونے آں۔ بھائی جان، میچ شروع کراؤ، بام شام دا سانوں نہیں پتا۔ سانوں کوئی سواد دیو، ساڈی عوام ویکھ کنی ذلیل ہوندی پئی جی۔ ایہہ 4 سال ایسے وجہ توں اسیں ایہہ ٹورنامنٹ نہیں کرایا کبڈی دا۔ مہربانی، میچ شروع کراؤ۔ آہ دیکھ لو، مہر انتظار حسین سیال صاحب اپنا جیہڑا تجربہ ہیگا کبڈی دے حوالے نال تہاڈے نال سانجھا کر رہے آ۔ اور ویرے نہ کریا کرو انج، تہانوں اپنے آپ نوں سدھا کرنا پینا، میں تہانوں دس تا۔ نہیں تاں جیویں چڑھائی اے، ایویں برا ویلا وی آؤندا ہوندا اے، جیویں بندے تے چڑھائی ہوندی اے۔ چوہدری فریاد جٹ صاحب ساڈے چیمپئن کوچ اور ساڈے چیف ٹیکنیکل آفیسر اس ایونٹ دے وچ۔ پنجاب دے وچ مہر امتیاز سیال ہوناں دا کہندے ناں وڈا آ، کہندے گھوڑے دے وچ، نیزے بازی دے وچ۔ میں پہلے گل کیتی اے کہ گٹ پھڑنا نہیں سوکھا پلیئر بندے دا، کم گھوڑیاں تے اسلحہ دلیر بندے دا۔ ایہہ ساڈے سیال پردھان جیہڑے آئے ہوئے آ، دھنواد کردے ایہناں ویراں دا جو کہندے ساڈے اج دے پردھان سٹیج دی بن جا رہیا زینت۔ ایہہ جنے وی ساڈے سیال پریوار دے ببر شیر اے، دھنواد آکھدے ایہناں ویراں دا۔ سو جنے وی ساڈے پردھان سٹیج دی بنے ہوئے زینت۔ مہر طارق سیال صاحب، واپڈا آفس ستیانہ، مہر شاہ جہاں سیال 280 گابے، مہر عرفان سیال صاحب، رائے اسد علی خان پروکا جی، بہت بہت زیادہ شکریہ محبتاں دا۔ چوہدری محمد جاوید صاحب مکوآنہ، ویلکم کردے آں جی تہانوں وی۔ رائے اسد علی خان پروکا، مہر عرفان سیال، مہر شاہ جہاں سیال صاحب۔ پیر ظفر عباس جی نیکوکار، پیر جی بہت زیادہ شکریہ۔ حاجی اعظم سیال صاحب۔ ایہناں دا خاص تعاون۔ ٹھیک ہے جی۔ بہت خاص۔ پیر ظہیر عباس نیکوکارہ جی، مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، مہر انتظار حسین سیال اور سارے سیال بردرز دے ودھیا انتظام تے مہر پیر ظہیر عباس نیکوکارہ۔ یار آہ جیہڑا ملک خان محمد جی، پٹاکے یار اودھر نوں پرے نوں، ملک خان محمد جی پرے نوں چلا دیو۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ ایہنوں آکھو ہن شروع کرن جی۔ لو جی، لو جی، میچ شروع۔ پیر ظفر شاہ نیکوکارہ جی، کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہونے آں۔ پیر ظفر شاہ نیکوکارہ جی، بہت زیادہ شکریہ۔ پیر حسن طارق نمبردار جی، بہت زیادہ شکریہ۔ پھڑا دیو مینوں کاغذ۔ اوہ کیہڑا پھڑ لیا؟ مچھو پھڑیا، کیہڑا وا؟ مچھو وا۔ سدو۔ انتظامیہ والے جاؤ، انتظامیہ والے جاؤ ویرے، باقی نہ کوئی جاوے باہروں۔ اوہ مچھو دا بھرا وی تھلے رکھیا، اوہ احمد، اوہ احمد نوں رکھیا، چل آ جا۔ ایہہ ٹیماں دوویں باہر کڈھو۔ کوئی نہیں بھجنا۔ ہیلو، ہیلو، ہیلو۔ بھائی جی، دوویں ٹیماں والے یار بھرا بنے، ہتھ جوڑ کے بینتی کردے آں، پیار دی کھیڈ اے۔ بھائی جی، لائیو دیکھن والے جیہڑے باہر وکھ وکھ کنٹریاں دے وچ کبڈی نوں لجا رہے آ، شاکر شیردل جی، آپاں کول رہیے، پیر سیدو شاہ جی، آپاں پیار نال رہیے، دوویں ٹیماں پیار بنا کے رکھیے۔ اوہ ہن ساڈے نال، تینوں میں کہیا سی نا۔ مہر طارق شہزاد سیال صاحب۔ ٹھیک ہے، مہر نوبہار سیال صاحب، جو تہاڈا جیوری دا فیصلہ ہو انتظامیہ دا، آپاں اوہ اناؤنس کر داں گے۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، ایتھے آؤ، دسو کی کرنا۔ اچھا جی، مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب سرپرست اعلیٰ بالکل میرے نیڑے کھڑے آ۔ جو ایہہ فیصلہ کرن گے، بھئی دونے ٹیماں سن لو، ایہہ اعلان جیہڑا ہے میرے ولوں نہیں گا، ساڈے سرپرست اعلیٰ کھڑے۔ ہاں جی پیر۔ 5 منٹ ٹائم، 5 منٹ کلیئر ہوندا، ٹھیک۔ بھائی ہن باہر آ جاؤ، سارے انتظامیہ والے باہر آ جاؤ ویرے۔ کھڈاریاں توں علاوہ سارے باقی باہر آ جاؤ۔ مہربانی ویرے، کھڈاریاں توں علاوہ سارے باہر آ جاؤ۔ پیر سیدو شاہ جی مرشد پاک، پیر حیدر شاہ جی، تسی وی اپنے پیار کرن والیاں نوں باہر لے آؤ اور دوسری کلب دے نال جیہڑے آ، اوہ وی ویر باہر آ جاؤ، مہربانی۔ اک اک کوچ دوناں دا رہوے، باقی باہر آ جاؤ ویرے۔ اک اک کوچ دوناں ٹیماں دا، باقی باہر آ جاؤ۔ عوام باہر ہو جائے یار، عوام باہر ہو جائے ساری۔ عام بندے جیہڑے آ، اوہ سارے باہر ہو جاؤ کھڈاریاں توں علاوہ۔ بھائی، انتظامیہ اگے گزارش اے، اگر کھیڈدے نیں تے مہربانی، نہیں کھیڈدے ایہناں نوں گراؤنڈ چوں باہر کڈھو، نویں ٹیم لیاؤ۔ جے کھیڈدے نیں، ایہناں دی مہربانی اے۔ اگر ایہہ نہیں کھیڈدے، ایہناں نوں گراؤنڈ چوں باہر کر دیو، نویں ٹیم لے آؤ۔ کھیڈن لگے آ جی، کھیڈن لگے، من گئے۔ عوام نوں ذلیل نہ کرو، تہاڈی مہربانی۔ کھیڈن لگے، کھیڈن لگے۔ تساں لڑنا اے، گھر جا کے لڑو، ساڈے گل نہ پاؤ۔ پیر سیدو شاہ جی، مرشد جی، مہربانی تہاڈی ساری۔ پیر حیدر شاہ جی، پیر سیدو شاہ جی، تسی تاں سیانے بنو نا۔ پیر سیدو شاہ جی، مرشد، پیر جی، پیر جی کرو سٹارٹ، مہربانی کرو۔ Hello, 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 hello. کڈھنا جیہڑے بندے آ نا، ایہہ جیہڑے علاقے دے نا رولا۔ چھڈی اے، اگر گراؤنڈ تے لڑن تاں۔ پنڈ دے پلے کی چھڈی اے؟ صحیح گل۔ ساڈا کوئی گناہ دسن، ساڈا گناہ۔ اتنا خرچہ کرن دے باوجود 2 گھنٹے۔ لو جی، میچ سٹارٹ ہون لگا ویرے۔ فریاد صاحب چلو، آفیشل سارے گراؤنڈ چ جاؤ نا، میچ ہون لگا سٹارٹ۔ سردار عبداللہ ڈوگر جی، ڈوگرا۔ سردار عبداللہ ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر، عثمان جٹ۔ نہیں، میچ چھوٹا کر دو، 10 5 10 دا کر دو۔ چلو جی بھائی، میچ ہون لگا سٹارٹ۔ مزمل سندھو، او پت وارم اپ، کھڑا ہو میرا ویرا۔ وقاص بسرا، مزمل سندھو، ساڈا چھتو چھوٹا جادوگر اور بڑا جادوگر مدثر مچھو، شہباز پاٹا، ساڈا ببر شیر نوجوان کھڈاری عقیل انصاری۔ ایدھر سیٹ جیہڑا اے، جیہدے پریزیڈنٹ اس کلب دے ہیگے آ، شیر پنجاب سجاداں دے، مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب پریزیڈنٹ۔ ایدھر سیٹ کھڑ گیا میاں مکھن، سردار ذوالقرنین ڈوگر، رانا کامران کامی جیہڑا اج اور کامران پاڈا، پیر سیدو شاہ، علی شہنشاہ کبڈی کلب۔ اور سجے ہتھ ساڈے جیہڑا سیٹ کھڑا اے، چوٹی the seat اے وی بھائی۔ اج پوری تگڑی کبڈی ہونی، پٹاکے نکلنے آ، چنگیاڑیاں والی کبڈی ویرے ہون جا رہی اے۔ اج میاں نذیر احمد لالی اور پیر بہار سچیار نیکوکاراں کبڈی ٹورنامنٹ 210 دے لکھوآنہ پہلا میچ اے۔ ہاں وی دانش انصاری، کر تاں گل ذرا۔ بھائی جی، جیہڑا آپاں گراؤنڈ وچوں اکٹھ گھٹا دئیے، گراؤنڈ کلیئر کر دئیے۔ پہلی کبڈی جلد توں جلد آپاں پوا دئیے۔ او جیہڑے جیہڑے کبڈی نال پیار کردے، اک واری تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویریو۔ آہ کبڈی ویکھن آئے آ، آہ پیار آ لوکاں دا، آہ موہ آ لوکاں دا، کہندے کبڈی نال، کبڈی کر کے اکٹھے ہوئے آ۔ چلو جی، میچ کرو سٹارٹ۔ نہیں جی، سجاداں والے کوئی نہیں بام لائی، کہندے اسی اونج ای کھیڈاں گے۔ سٹارٹ کرو میچ تسی۔ پہلی کبڈی، پہلی کبڈی کیہڑے گبھرو نے پاؤنی اے ایہہ کھیڈ دے میدان وچ؟ پہلی حاجی غلام مصطفیٰ سیال تے مہر امتیاز سیال صاحب، جنہاں ولوں کہندے اج ٹچ ٹچ موبائل دتے جانے آ۔ کہندے ایہہ سارے پردھاناں ولوں کہندے اج ٹچ موبائل دتے جانے آ۔ حاجی غلام مصطفیٰ سیال ہوراں ولوں بہت وڈے پیار اپڑے اے۔ دھنواد کردے آں پیار پریت دا۔ پہلی کبڈی استاد جی کِہنے پاؤنی آ، دس دیو لوکاں نوں۔ پہلی کبڈی لئی ظہیر سابل تیار بر تیار اے۔ آ شہباز پاڈا، ہاں جی شہباز پاڈا۔ عابد وڑیچ جی، آ گیا تہاڈا شیر، جیہڑا کینیڈا کبڈی سیزن 2025 دے وچ وی بلے بلے کرا کے آیا۔ شہباز پاڈا تیار بر تیار۔ پہلی ریڈ واسطے شیر پنجاب 51 سجاداں ولوں، جیہدے پریزیڈنٹ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب اے۔ پہلی ریڈ لئی شہباز پاڈا ایس سمیں تیار بر تیار۔ 210 ریبے لکھوآنہ دی دھرتی تے پہلا میچ اے۔ آ ویرے جیہڑے آ کھڑے آ نا بھائی، پرلے ہتھ جا کے فلم بناؤنی اے۔ جِہنے فلم بناؤنی اے، جو وی کرنا، ایس ہتھ نہ کوئی بندہ نظر آوے۔ ایہہ گل پہلاں تہانوں دسی۔ پہلی کبڈی استاد جی، پنجاب دے وچ جتھے وڈے کبڈی کپ ہون دے، پاڈے نے ہر کپ the best ہون دا ٹھیکہ لے لیا اے، کیونکہ عابد وڑیچ نے محنت بڑی کرائی اے تے عابد وڑیچ دا کہندے جیہڑا اک نواں نواں شاگرد ہویا، ایہہ کہندے شہزاد بٹ، اوہ بھرا وی کہندے اپڑیا ہویا نال عابد وڑیچ دے، جنے یار بیلی اپڑے ہوئے اے، ساریاں دا دھنواد ہو گیا۔ پہلی پہلی تے کداں ریڈ پیندی اے فلاکے بہت تائیں لوکو، کیہڑا ہوشیاری نال ٹچ لا کے بھجدا، کیہدی ڈاج کداں دی، کیہدی بھاج کداں دی، کیہڑا کہ سدھا جافی دی کیویں چوائی دا، موہرے کیویں کھڑدا کوئی چین دی دیوار وانگوں، مار مار دھوڑاں ویکھو اگ کوئی کیویں کڈھدا، ہا کیویں گٹ پھڑ ہوندا، کیویں قینچی اوہ لگدی، ہا کیویں بندہ بھج بھج بندے وچ وجدا، اتار کپڑے آؤنا پیندا کوڈی دے میدان وچ، ہا سب کاسے دا تے فیر پتہ لگدا۔ ہا پہلی ریڈ ایہہ شہباز ورک پاڈا اے، موہرے وی کہندے پاڈا، ہا پاڈے نال پاڈا کھہ گیا، ہا پاڈے نال پاڈا لکھوآنے وچ کھہ گیا۔ نمبر پاڈے دا تے بول استاد دے۔ چل وی اگلی ریڈ لئی دیکھدے آں۔ ظہیر سانول، پیر ساجد شاہ جی، پاڈے آ کے اپنا انعام لے جا۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب ساڈے چیف آرگنائزر، اوہناں کول اپنا انعام لے جا کے۔ لو جی، پیر ظفر شاہ نیکوکارہ جی، حاجی عبدالغفور سیال صاحب، جناب مہر رمضان سیال صاحب۔ لو جی، آ گیا ظہیر صابل، ظہیر صابل نے بول تا دھاوا۔ میاں مقدس اور جیہنے بھائی کل ای رائل کنگ USA شبے تھیاڑے ہوناں the club join کیتی اے۔ میاں مقدس وچالیوں لگیا منڈا، دیکھ ذرا ڈکنے دیاں کوششاں، مٹھ پھڑیا وقاص بصرے نے، پر پوائنٹ جوڑدا ہویا ایس سمیں ظہیر صابل، علی شہنشاہ کبڈی کلب مکوآنے دے کھاتے۔ اتلی ریڈ لئی اک واری فیر لالا محسن نذیر والے دا شاگرد آ گیا، آ گیا محبوب والا۔ چل وی بول تا دھاوا دانش۔ اور ریڈ کہندے استاد جی محبوب والے دی پے رہی اے۔ حاجی عبدالغفور سیال جی وی کہندے اج ATM machine چ کارڈ مار کے ایتھے بیٹھے آ۔ آہ ریڈ کہندے پاؤن نوں فیر بوبا والا تے آیا کہندے عبداللہ ورک، ہاؤ سپائیڈر مین کہندے کبڈی دا۔ ایہہ کہندے عرفان والے دا چیلا کہ مار کدے نہیں کھاندے عرفان والے دے چیلے۔ آہ ویکھ لو دانش انصاری، تاہیوں عبداللہ ورک ورگے سٹاپر لٹدے پھردے پنجاب دے میلے۔ ہاں، نمبر کہندے عبداللہ ورک، ایہہ سپائیڈر مین اے کبڈی دا۔ عبداللہ ایدھر آ گیا جی غلام مصطفیٰ سیال تے آ جی عبدالغفور سیال ہوناں کول اپنا انعام ایدھر آ کے لے جا۔ جناب پیر احسن طارق نمبردار صاحب، سٹیج تے تشریف لے آؤ۔ پیر احسن طارق نمبردار صاحب، سٹیج تے تشریف لے آؤ۔ سردار انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا شیر۔ آہ دیکھ منڈا لگا، آہ لگا انٹرنیشنل کھڈاری، اور جیہدیاں لگاں تاں پکڑاں، جگ جاندا امجد شیدے دے شیر نوں۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ ذرا، انصر ڈوگر دے موہرے کھڑا، اک واری فیر پکڑ بنائی اے، بتیاں نیڑے اے، لگدے زور، اڈدی ہوئی دھوڑ، ایہنوں کہندے انساناں دے بھیڑ۔ اور پوائنٹ ہو گیا انصر ڈوگر دا۔ انصر ڈوگر آ جا، اپنا انعام لے جا آ کے، آ کے مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب کول اپنا انعام لے جا۔ پیر ظفر شاہ نیکوکارہ جی، محبتاں دا بہت زیادہ شکریہ، اور مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، بہت زیادہ شکریہ۔ ایدھر کہندے مہر رمضان سیال صاحب وی نال، کہندے جناب مہر عبدالغفور سیال صاحب تے نال حاجی غلام مصطفیٰ سیال جی، ایہہ وڈے مان سیوا کہندے کھڈاریاں دی سیوا کر رہے آ۔ آہ آ گیا کبڈی دا کہندے 911، حسنین طیب نام اے، ملا پور پنڈ آ منڈے دا، جو کھیڈ دے میدان وچ کہندے کبڈی کبڈی کردا ہویا تے آہ آیا نتیاں والا ڈوگر، پر ٹکر کہندے سرے دی اے، سارا ٹبر ٹٹ ٹٹ پیندا اے کہ کیڑے پین گے میرے گدو سپ لڑ کے، آؤ سجناں نوں، سجناں نوں دھوکا دین گے۔ ہاں، نمبر کہندے حسنین طیب نے جوڑیا اپنی ٹیم لئی۔ آ گیا سا گجر، ہاں، اوسے گجر دی پیندی ہوئی ریڈ۔ ایہہ گجر پریوار دا ببر شیر بئی امر سندھو، جادوگر مدثر مچھو اے، نال وقاص بصرہ، ایہہ شاکر شیر دل دے کہندے چار چیلے اے، تے نال کہندے مچھو دا ویر، تے ہلکا جیہا کہندے ٹچ ماریا ہسے نے، تے نمبر کہندے ہسے گجر دا آیا اے۔ بئی امر نے تھوڑی جیہی سٹ محسوس کیتی اے۔ استاد جی پیندی ریڈ، ہاں، چھ چکیا عقیل انصاری، اسد بائی چلا کبڈی پاؤن نوں۔ چل وی عقیل انصاری۔ ہاں جی، مہر عمر حیات سیال صاحب، مہر نوبہار سیال صاحب، دیکھنا ذرا عقیل انصاری دا بولیا اے دھاوا۔ میدان دے وچ ایس سمیں نتیاں والا سردار اک کنی تے، دوئی کنی تے ڈھینڈسیاں دا شیر کامران پاڈا، وچالے کھڑا سپائیڈر مین اور رانا کامران کامی۔ کیہڑا بولدا اے، کیہڑا ڈکنے دی کوشش کردا اے؟ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب دے اس کپ تے عقیل انصاری اور سردار ذوالقرنین ڈوگر موہرے ہویا۔ دیکھ بہریا ہویا منڈا، اڈدی ہوئی دھوڑ، لگدے زور۔ آہ دیکھ ذرا، پوائنٹ عقیل انصاری نے، نہیں جی، پوائنٹ۔ بھاجی، مینوں دھیان کر لین دو۔ جدوں بولدے آں اودوں نہ بولیو، بولدیاں نہ وچ آیو، مہربانی کر کے۔ چل وی سردار عبداللہ ڈوگر میدان دے وچ، مہر نوبہار سیال جی، مہر حاجی عمر حیات سیال صاحب۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ ایہناں نال وی جیہڑا وی کھڈاری جپھا کرے گا، مہر حاجی داؤد سیال صاحب، مہر غلام مرتضیٰ سیال صاحب، مہر عامر سیال جی، بہت زیادہ شکریہ۔ شہباز پاڈا۔ اور ریڈ کہندے پاڈے دی پے گئی، ایہدے بارے میں گل کیتی اے۔ ایہدا گرو احمد وڑائچ وی آیا ہویا اے۔ ایہہ کہندے چیلا اے، ہر ریڈ کھیڈ دے میدان وچ پاؤن نوں ودھیا ہویا۔ الطاف بٹ the کہندے پوتا شاگرد اے، کبڈی پا رہیا اے۔ عابد نے الطاف کول ٹریننگ کیتی تے آہ منڈے نوں کہندے عابد نے ایتھے تیکر لیاندا محنت کرا کے، تے تاں کہندے باہرلیاں کنٹریاں وچ وی پاڈا پاڈا ہوئی اے، ہوئی نہیں، ایہنے دنیا نوں پاڈا پاڈا کہنے لایا اے۔ ہاں، نمبر کہندے شہباز ورک پاڈے دا تے پیندی ریڈ استاد جی، چکیوں میک they آ جاؤ اوتھے ای۔ آ گیا۔ آ سانبل۔ آ دیکھ ذرا، آ دیکھ عاقل پیر والا منڈا، کچھ پٹی چک لیا، آ راہاں ڈک لیاں، بھر لیا لک کہ لک دوالے باہاں، تاں اوکھیاں کرتیاں راہاں۔ پوائنٹ شیر پنجاب 51 شہزادہ میاں مقدس حیدر آ، مہر حاجی عبدالغفور سیال صاحب، مہر عمر ریاض سیال صاحب، مہر نوبہار سیال، مہر اعظم سیال اور مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب کو انعام لے۔ آ گیا محبوب والا میدان دے وچ، ایس سمیں بولدا ہویا دھاوا محبوب والا۔ آ دیکھ ٹکر ہوئی اے سپائیڈر مین دے نال۔ عرفان والا جی، غفران والا جی، ویکھنا تہاڈا شیر ویہریا ہویا۔ آ شمبو بھرولی والا، ڈاکٹر مبشر سبحانی دا شیر، پوائنٹ محبوب والے دا۔ ہاں جی جی۔ مہر غلام مصطفیٰ سیال صاحب ولوں جناب محبتاں، مہر طارق شجاع سیال صاحب۔ آ گیا انصر ڈوگر۔ آ گیا ریڈ پاؤن کہندے انصر ڈوگر کبڈی پا رہیا کھیڈ دے میدان وچ میرے مترو۔ ہر ریڈ کہندے انصر ڈوگر دی اے۔ اج کہندے میاں مقدس تے نوٹاں دا مینہ واردے ہوئے کہندے سیال پریوار دے ببر شیر۔ ہاں، نمبر کہندے مچھو نال ہوئی اے ٹکر۔ حاجی عبدالرحمن لالی صاحب، سٹیج تے آ جاؤ۔ حاجی عبدالرحمن لالی صاحب، سٹیج تے آ جاؤ۔ دانش، کرتا گل حسنین طیب دی۔ حسنین طیب۔ مچھو دا اک جپھا حاجی غلام مصطفیٰ سیال جی کہندے 2000 دا کیتا جاؤگا اک جپھا۔ چل وی حسنین طیب بولدا ہویا دھاوا۔ دیکھ ذرا کیہڑا موہرے ہوندا۔ ماریا ٹچ۔ آ نتیاں والا ویہر گیا، نتیاں والا ویہر گیا منڈا، ڈجکوٹ والا شیر۔ آہا منڈا حسنین طیب دیکھ ماردا ہے دھکے اور پوائنٹ ہو گیا حسنین طیب دا۔ حسنین طیب نے پوائنٹ the کر لیا وادھا شیر پنجاب شہزادہ دے کھاتے۔ دھن دھن ہوئی پئی اج۔ آ گیا ہنسا گجر۔ او آ گیا ریڈ پاؤن نوں ہنسا گجر۔ پیر حسن شاہ لمبردار، این کہندے جنہاں ولوں بہت وڈے پیار آئے آ، پیر حسن شاہ لمبردار ہوراں ولوں کہندے بہت وڈے پیار اپڑے آ، ستکار اپڑے آ۔ آ گجراں دا پت اے، ایہہ شاہدے کمار دا چیلا، آ گوگے دے حصے دی کہندے جوڑی مشہور اے۔ آ ریڈ کہندے پاؤن نوں فیر ایہہ آیا میاں مقدس، آ جنہے کہندے ہنے ہنے آ چھپے کھیڑے دی کلب کہندے جوائن کیتی اے، پر نمبر ہنسے گجر نے کہندے ٹیم لئی جوڑیا اک چوٹی دا۔ ہاں، نمبر کہندے ہنسے گجر دا۔ پیر ظفر شاہ نیکوکارا، پیر مزمل شاہ جی، چن پیر شاہ جی۔ بھائی جیہڑا بندہ ہن جپھا لاؤگا نا، سیال بردرز توں باہر نوبہار سیال، حاجی عمر سیال ہوراں نوں لے کے سٹیج تک جانا، پر جیہڑا جپھا لاؤگا۔ آ گیا، آ گیا عابد وڑائچ دا شیر، دھاروالی والا ببر شیر، سکھا مان جی، مان کردے آ۔ آ دیکھ ذرا ڈکنے دیاں کوششاں۔ آ رانا کامران کامی، رچمنڈ والا، جسونت باسی جی، ظہیر ماہل جی، دیکھنا ذرا، سٹیو دلے جی، سکھ پنڈیر جی، رچمنڈ کبڈی کلب والا، حاجی خورشید عالم صاحب دا شیر۔ آ دیکھ ذرا، قسم لگے جیہڑا تاڑیاں مارے۔ آ جا، آ جا۔ آؤ، پیر ظفر شاہ نیکوکارا، اتے تک جانا کامی۔ پیر ظفر شاہ نیکوکارا، چن پیر ہوراں تک جانا۔ آ اتے تک جانا۔ حاجی عبدالغفور سیال، مہر حاجی عبدالغفور سیال صاحب، مہر نوبہار سیال ہوراں کول لے کے اتے تک جانا۔ پیر ظفر شاہ نیکوکارا، چن پیر ہوراں تک جانا۔ اج دساں گل کی آ ویرے، جیہڑے ساڈے پروموٹر آ نا، ایہناں کرکے ہی کبڈی اے۔ جیہڑے پلہ خرچدے آ، جیب خرچدے آ، ایہناں کرکے کبڈی اے۔ مہر حاجی ظہور احمد سیال دے نور چشم، مہر طارق شہزاد سیال، مہر احمد سیال، مہر غلام مرتضیٰ جی، بہت زیادہ شکریہ۔ رانا کامران کامی۔ How پیندی ریڈ، مچھو اک جپھا گیا۔ حاجی غلام مصطفیٰ سیال ولوں کہندے 2000 دا ہونا اے تے دو اوہناں نے لا تا اے۔ باقی سیالاں نے وی جیب وچ جدوں ہتھ پایا تے گل پنج دے نیڑے تیڑے اپڑ جانی اے۔ ہاں، پیندی ریڈ، ایہہ سردار عبداللہ ڈوگر، ایہہ ذوالقرنین ڈوگر دا چہیتا اے کہ راہ وچ بیٹھی ہونی بولی جان کے، ہاں ڈوگرا وے ٹوکرا چکا دے آن کے۔ اج کہندے کپ سیالاں دا چل رہیا اے، اج کپ کہندے آہ لکھونے وچ ایہدے چل رہیا اے۔ آ عبداللہ ڈوگر تے امل سندھو، آہ ہو گیا کہندے سندھو پریوار دا ببر شیر۔ ایہہ کینیڈا وچ وی تگڑا کھیڈیا۔ آہ شاکر شیردل دا چیلا وی امل سندھو تے ڈوگر، ڈوگر تے سندھو تے نمبر کہندے۔ آ جا، آ جا، پیر ظفر شاہ نیکوکارا ہونی، چن پیر ہونی، عالم حاجی عمر یا سیال صاحب ولوں اور حاجی عبدالغفور سیال ہوراں ولوں اپنے نام چکی جاویں۔ آ گیا بھوبا والا، لالا محسن نذیر والے دا شیر، رانا کامران میاں مکھن موہرے ہویا، پر پوائنٹ جوڑدا ہویا محبوب والا سمیں اپنی کلب دے کھاتے۔ چل وی ظہیر سانول، عاقل پیر والا آ گیا دانش۔ اور ریڈ کہندے پاؤن گاؤن ظہیر سانولیا کہ راتوں رات نئیں ناں بنے، ہاں گواؤنے پیندے پہلے سال کڑے۔ آہ منڈا لمی ریس دا گھوڑا اے، تاہیوں مٹھی مٹھی چال کڑے۔ آہ منڈا لمی ریس دا گھوڑا اے، تاہیوں مٹھی مٹھی چال کڑے۔ ہاں پیندی ریڑ اے ظہیر سانولے، عاقل پیر پنڈ اے، ہاں عظیم جتھے دا چیلا منڈا کھیڈ دے میدان وچ آیا۔ میاں مقدس، میاں مقدس تے کہندے ظہیر، ہاں ٹکر کہندے سرے دی تے نمبر ایہہ ظہیر دا ہو گیا اے، نمبر کہندے ظہیر دا۔ تے استاد جی پیندی ریڑ حسنین طیب دی۔ اپیل مزمل شاہ جی اور چودھری عطا محمد دیوکا جی، چودھری عطا محمد دیوکا جی، آؤ میرا شہزادہ ویر تشریف رکھدا اے۔ پیر مزمل شاہ جی، آ دیکھنا ذرا، آ گیا حسنین طیب، حسنین طیب دا بولیا اے دھاوا۔ دیکھ جیویں شیر جوئے چ وڑیا ہوندا اے، کہندا کھیڈاں وچوں اچی اے بس ذات کبڈی دی، لبھی سانوں لہو وچوں سوغات کبڈی دی۔ تڑ پھس والا میچ ہووے تاں لوکی کہندے آ پارس مونہوں سجدی اے گل بات کبڈی دی، پارس مونہوں سجدی اے گل بات کبڈی۔ سردار انصر ڈوگر، دانش بولدا ای دھاوا۔ اور ریڈ کہندے پاؤن انصر ڈوگر، جناب پیر طیب شاہ نکو کارا، جو تھوڑی دیر توں بعد کہندے ہاں سٹیج دی بن جا رہیا زینت۔ ہاں دھنواد کردے جناب پیر طیب شاہ نکو کارا جی، ایہہ ساڈے کہندے اج دے پردھان۔ تے نمبر کہندے اودھر، ہاں سرے دا جوڑیا منڈے نے اپنی ٹیم لئی۔ اتلیاں دوویں ٹیماں جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے۔ حاجی غلام مصطفیٰ سیال، ایہہ گھوڑیاں دے شوقی اے کہ گٹ پھڑنا نئیں سوکھا پلیئر بندے دا، کم گھوڑیاں تے اسلحہ دلیر بندے دا۔ ہاں کم گھوڑیاں تے اسلحہ دلیر بندے دا۔ آ چلیا اے ایہہ شامہ ڈھلوں اے، ایہہ بھاویں قد چھوٹا، ایہدے وچ بمب وڈا فٹ کیتا کہندے۔ ہاں کہندے شاکر شیر دل ہوناں نے۔ آ ذوالقرنین ڈوگر، ڈوگر تے ڈھلوں، مینوں لگدا ڈوگر نے جاندے ای کہندے پھڑ لیا شامے نوں۔ آہ نمبر کہندے ذوالقرنین ڈوگر دا، ایہہ نمبر کہندے پیر سیدو شاہ جی اوہناں دے کلب دا ہو گیا اے۔ ہاں جی، سٹ محسوس کیتی اے۔ اشفاق شیر دل جی، چیک کرو ذرا، ایہہ اوہ کھڈاری اے ویرے شامہ، جیہڑا کھڈاری تاں وڈا ہے ای اے، بندہ بڑا رونقی اے۔ ساڈے گراؤنڈاں دی ایہہ رونق اے۔ رب سوہنا تندرستیاں دیوے اور گراؤنڈاں دا ہمیشہ شنگار بنیا رہے۔ شامہ ڈھلوں، اشفاق شیر دل دی کلب دا ایہہ ببر شیر اور ساڈے لہندے پنجاب دی کبڈی دا ایہہ مان اے۔ پیر مزمل شاہ جی، چودھری عطا محمد دیوکا جی، لو you. پیر ظفر شاہ نیکوکارا جی، جناب پیر طیب شاہ جی، سواگت کردے آں تہاڈا وی، پیر طیب شاہ ہوناں دا، پیر مزمل شاہ جی، حاجی عبدالغفور سیال صاحب، مہر محمد نواز سیال صاحب، مہر عمر حیات سیال صاحب، مہر نوبہار سیال صاحب اور ساڈے مہر ممتاز سیال جی۔ ہاں جی پانی، ہاں جی پانی وچارے دی گراؤنڈ دے وچ سٹ محسوس کیتی اے شامے ڈھلوں نے۔ رب سوہنا سٹ پیٹ توں بچاوے ایہناں کھڈاریاں نوں۔ کہندے نا بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نئیں آؤندے فنکار جگ تے۔ ساڈا لکھ اے سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے، کیونکہ برلی جنم شہید نوں دیندی، برلی جمے لکھاری، برلی برلی ماں ہے جمدی کوڈی دا کوئی کھڈاری، دانش اے۔ آہ کہندے کوڈی دا کھڈاری جیہڑا ورلا ورلا کوئی اک پنڈ چ اٹھ کے پنڈ دا نام بناؤندا اے۔ جناب پیر طیب شاہ جی نکو کارا، ساڈے اج دے پردھان نیں جناب پیر ظفر شاہ جی، جو سٹیج دی بنے زینت اے۔ بہت بہت وڈا دھنواد ایہناں بھراواں دا کہ اچی تھاں تے یار بٹھائیے، تھلے آپ بہیے۔ ہاں جے سجناں نوں سجن کہیے، سجن بن کے رہیے۔ ہاں جے متراں نوں متر کہیے، متر بن کے رہیے۔ ایہہ سجناں دے سجن، متراں دے متر۔ ایہہ سیال پریوار دا کبڈی کپ چل رہیا استاد جی، جتھے بناں چلھیاں توں اگ نکل رہی اے۔ ہاں بھائی، ایہہ دانش بھائی، ایہہ جیہڑے محبتاں، پیار، پریتاں کبڈی نال ساڈے سیال بردرز دیاں، 210 رہے نیں لکھو والا۔ بھائی، 4 سال پہلے ایہناں نے ایونٹ کراؤنا ایہہ بند کیتا سیگا۔ 4 سال بعد جناب مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب دیاں محبتاں، حاجی اعظم سیال، سب توں زیادہ کھپ کھپا کرنے والا میرا بھائی۔ آہ دیکھ ذرا ہنسا گجر کہ ہرا پایا تاں چٹا چویا، جت ویا کے چھڈی، پت گجراں دا پڑ وچ آیا، کھیڈن اج کبڈی ہنسا گجر۔ آہ دیکھ چھتو، آپ وچالے لگا مزمل سندھو، کبا سندھو موہرے ہویا، اشفاق شیر دل دا شیر۔ ایہدے باپو جی بڑی اکھ رکھدے آ ایہدی کھیڈ تے۔ پوائنٹ ہو گیا ہنسے گجر دا۔ آہ پوائنٹ کہندے ہنسے گجر دا۔ جناب پیر ظفر شاہ جی نکو کارا، جنہاں ولوں کہندے بہت وڈے انتظام تے بہت وڈے پیار رپڑے پیر ظفر شاہ جی، پیار محبت دا۔ ہاں بہت بہت وڈا جی آیاں نوں آکھدے آں۔ ہاں پیندی ریڈ آ بوبا بالا کہندے، ایس آسٹریلیا وچ وی ایداں ای۔ نچ نچ کبڈیاں پائیاں سی ایہنے۔ ہاں، نمبر کہندے بھوبے والے دا، تے ایس سال کینیڈا وچ وی سرا لا کے آیا اے۔ ہاں، پیندی ریڈ کہ باز کدی نیویں تھاں تے بہندے نئیں ہوندے، آر پار والے کدی کھنہدے نئیں ہوندے۔ ہاں، منٹ لائی دا اے چکر کماؤن نوں، ڈوگر فیر آ تیار کھوتی پاؤن نوں۔ ہاں، ڈوگر فیر آ تیار کھوتی پاؤن نوں۔ ہاں، پیر ظفر شاہ جی، ہاں، ڈوگر دی کبڈی پے گئی تے ٹکر، ہاں، سرے دی۔ ریفری دا فیصلہ، نمبر مچھو دا۔ مچھو ایدھر آ جا، حاجی غلام مصطفیٰ سیال ولوں تیرا 2000 روپیہ جیہڑا اک جپھے تے لگا سیگا، اوہ پا کے لے جائیے۔ حاجی غلام مصطفیٰ سیال جی اوہناں ولوں، تے نال کہندے جناب حاجی عبدالغفور سیال جی اوہناں ولوں وڈے پیار ستکار اے، تے نال کہندے جناب حاجی رمضان سیال ولوں وی بہت وڈے مان کیتے جا رہے آ۔ آہ دیکھ ذرا حسنین طیب اک واری فیر میدان دے وچ۔ آہ دیکھ ذرا، چار اگے لائے ہوئے آ۔ آہ دیکھ ذرا منڈے دیاں، باز دی اکھ اے، 11 kV the current جسے چ بھریا ہویا۔ مورے رانا کامران کامی 10 والا، بیر گیا، کھڑ گیا۔ دیکھ ذرا دھون تے ہتھ دی کوشش، پیندے پٹاکے، کجھ پٹنی۔ آہ دیکھ ذرا لگدے دھکے اور پوائنٹ۔ آ جا رانا کامران کامی، مہر حاجی ظہور سیال صاحب، اوہناں دے لختے جگر، مہر طارق شہزاد سیال، مہر امن سیال، جناب پیر ظفر شاہ نیکوکارا، مہر غلام مصطفیٰ مرتضیٰ سیال صاحب۔ جناب دیکھو ذرا نوٹاں دی بارش، مہر حاجی عبدالغفور سیال صاحب۔ آ ایکو تھوڑی تھلے لیاؤ بھائی، بہتی چک تی اے۔ چل وی آ گیا ظہیر سانول، ظہیر سانول نے بول تا دھاوا اور چھپدا سورج، دھن دھن کردے چن تارے، ماواں دے دیکھ ذرا، ایس سمیں کھچ پٹی آ، چڑھائی کیتی آ، بسرا پا لئی کاٹھی، رکھ لیا تھلے بیتدا ہویا سماں۔ اور سردار ارشد ڈوگر دا فیصلہ، سردار عادل ڈوگر دے باپو جی کہندے پوائنٹ جاپھی دا۔ بسرا ایدھر آ، جناب مہر رمضان سیال صاحب، جناب مہر حاجی اعظم سیال صاحب، مہر حاجی عبدالغفور سیال صاحب، اوہناں کول اپنے انعام لو آ کے۔ مہر اعظم سیال ولوں کہندے بہت وڈے پیار آئے اے۔ ساؤنڈ والیا بھراوا ایکو گھٹا دے، تھوڑی جیہی ایکو آپاں تھلے لے آئیے۔ ہاں، ساڈی آواز وی گلیاں توں پرے تُرے تُری پھردی اے۔ آپاں ایہدی ایکو تھوڑی جیہی گھٹا کے رکھیے۔ ہاں، پیندی ریڈ آ، اچے لمے قد والا، ایہہ آ کہندے عثمان جٹ، جیہنے ودھ کے کبڈی پا دتی اے۔ پر اودھر مینوں لگدا میاں مقدس اج ہرکھیا پھردا اے۔ ایہہ کہندے امجد جٹ چھینے دا کہندے ایہہ چیلا اے، ایہہ کیالے والا کہندے منڈا۔ ہاں، کہندے میاں مقدس، پر نمبر ایہہ عثمان جٹ جوڑدا ہویا اے۔ چل وی محبوب والا، ڈھول والے بھائی تینوں کدوں دا کہیا بھائی نہ وجائیں۔ آ گیا محبوب والا میدان دے وچ۔ بھائی ہن جمع ای گھٹا تی اے، ہلکی جیہی چک ذرا ایکو۔ آ دیکھ محبوب والا، آ رانا کامران کامی 10 والا، امرا کامران ڈھینسا۔ آ دیکھ بغل بھری اے، مورے ہویا متھ کے ہویا اگے۔ دیکھ ذرا کھبی کنی بھا جے، ہن تاں بھائی ڈاکو نئیں ڈکدے۔ محبوب والا، لالا محسن نصیر والے دا شاگرد، پنج چک کمال پور والا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا سردار انصر ڈوگر۔ اور ریڈ پاؤن انصر ڈوگر کبڈی پا رہیا اے۔ جناب مہر غلام مرتضیٰ سیال جی، بہت وڈا دھنواد اے کہندے سیال پریوار دا اپر شیر اے۔ مہر غلام مرتضیٰ سیال اپریا ہویا اے۔ سارے سیال اج کہندے آئی تے آئے ہوئے اے، کیونکہ کبڈی کپ وڈا کرا دتا سیالاں نے۔ ایہہ کبڈی کپ ایس ایریے وچ منیا پرمنیا جانا اے۔ ہاں، نمبر کہندے سردار انصر ڈوگر دا اور ریڈ کہندے فیر آ حسنین طیب اے کہ بلیے بنا کے جھانجھر تیری، نال نال تیرے ٹرنا۔ ہاں، یا متراں نے کوکا بننا، یا بن جانا سرما، نہیں تے پکے بن جاں گے اسیں گانی دری دے منکے، اج تینوں ٹکراں گے۔ ہاں، سجرے شریک تیرے بن کے، ہاں، اج تینوں ٹکراں گے۔ ہاں، سجرے شریک تیرے بن کے۔ ڈبل ٹچ، سارا ٹبر ٹٹ ٹٹ پیندا اے۔ ہاں، نمبر کہندے حسنین طیب دا، اک چوٹی دا نمبر جوڑیا حسنین طیب نے اپنی ٹیم لئی۔ اتلے میچ دیاں ٹیماں جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے۔ ہسا گجر، ہسے گجر نے بول تا دھاوا ایس سمیں میدان دے وچ۔ چھتو، مزمل سندھو، آ دیکھ ذرا، مزمل سندھو لگا سجی کنی توں۔ دیکھ منڈے دی بھاج، لک دتا، چڑھائی کیتی اے پر پوائنٹ بھائی ہو گیا ہسے گجر دے کھاتے۔ چل وی ببر شیر، آ گیا عابد وڑائچ والا شیر، آ گیا دھروالی والا منڈا، آ گیا شہباز پاڈا، برکاں دا پت، میدان وچ بولدا ہویا دھاوا، رانا کامران کامی۔ آ دیکھ ذرا کامران ڈھینسا، جیہنوں پاڈا ای کہندے آ۔ آ دیکھ وچالے سپائیڈر مین اور ٹچ مار کے شہباز پاڈا پوائنٹ the کر گیا وادھا۔ چل وی۔ پیر حسن شاہ نمبردار جی، پیر جی بہت بہت زیادہ شکریہ۔ پیر حسن شاہ نمبردار ہوناں ولوں ستکار پجیا۔ عدیل کنگ میدان دے وچ۔ چل وی کھلاریاں ہوئیاں باہاں، کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں۔ توں باہاں انج کھلارنا ایں او جیویں پنکھ کھلارے موراں نیں۔ آہ نمبر کے جی عدیل کنگ، ایہہ منڈا سانجھا پنجاب کبڈی کلب والے حاجی خورشید عالم سندھو مان کردے دی کھیڈ دے اتے۔ جناب، جیہڑا ایسے گجر نوں جپھا لاوے، میں رمضان سیال جی کہندے اوہنوں 1000 دتا جانا اے۔ ہاں پیندی ریڈ جناب مہر غلام مرتضیٰ، ہاں سیال صاحب، بہت وڈا دھنواد ہو گیا تہاڈے پیار پریت دا۔ آیا کہندے فیر ایہہ رانا کامی، ایہہ کامی کہندے شان دا چیلا، ہاں لٹ گیا میلہ، کہ لگ گیا جپھا تے دھاوی گیا ڈکیا، چڑھ گیا نشہ جیہنے سارا کجھ تکیا۔ ایدھر آ جا کامی، رمضان سیال ہوناں ولوں کہندے آ کے انعام لے آئیے۔ پیر ظفر شاہ سیال ہوناں ولوں وی، حاجی عبدالغفور سیال جی اوہناں ولوں وی، تے جناب مہر غلام مرتضیٰ سیال ہوناں ولوں وی کہندے وڈے انعام دتے جانے آ۔ حاجی مصطفیٰ سیال دے کلب دے 17 پوائنٹ شاکر شیر۔ اچھا جی، علی شہنشاہ کبڈی کلب دے ہوئے جی 18، 10 دا 8، 18۔ اور ساڈا دوآ کلب اے شیر پنجاب سجادہ، مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب جی دے پریزیڈنٹ اے، ایہناں دے پوائنٹ اے 17، 17 دا 18۔ مہر انتظار حسین سیال صاحب، اتلیاں ٹیماں دے سر ہووو۔ پیر ظفر شاہ نیکوکارہ جی، پیر مزمل شاہ جی، بہت بہت زیادہ شکریہ۔ مہر شاہجہان سیال صاحب، بہت بہت زیادہ شکریہ تہاڈیاں دی محبتاں دا۔ مہر حاجی عبدالغفور سیال صاحب، جناب مہر محمد نواز سیال صاحب، مہر حاجی عمر ایاز سیال صاحب، مہر نوبہار سیال صاحب، مہر ممتاز سیال صاحب، بہت زیادہ شکریہ۔ میچ سرے دا کھیڈیا جا رہیا، 17 تے 18 دا چل رہیا مقابلہ۔ ٹکر کہندے سرے دی کھیڈی جا رہی اے۔ اج سیال پریواراں نے کہندے دس دتا ایس ایریے دے وچ کبڈی کپ کرا کے۔ حاجی جعفر سیال صاحب دا بہت بہت زیادہ شکریہ۔ مہر حاجی جعفر سیال صاحب، بہت زیادہ شکریہ۔ مہر ظفر سیال صاحب دا، مہر شفقت سیال صاحب دا بہت بہت زیادہ شکریہ۔ مہر رمضان سیال صاحب دا بہت زیادہ شکریہ۔ ہاں بھائی جی، 17-18 دے نال لائیو جڑے متر پورا ٹھٹھ لے رہے۔ راؤ ابوذر اخلاق اے، جھوٹا کبڈی پروموٹر۔ ہاں، جھوٹا کبڈی پروموٹر راؤ ابوذر اخلاق سواد لے رہیا لائیو۔ اور ویرے، جیہڑے کبڈی دیکھن آئے آ نا، اوہناں نوں اپنے اپنے ماپیاں دی قسم لگے، جے کبڈی دا سواد آیا تے سیالاں لئی تاڑی بندی اے۔ سیالاں لئی تاڑی مارو ذرا سارے۔ سیالاں نے اج دھن دھن کراتی اے، کوکے جڑتے آ، بلے بلے کراتی سیالاں نے۔ مہر نوبہار سیال صاحب، بہت زیادہ شکریہ۔ استاد جی، کبڈی کپ کامیاب ہو گیا، اوداں اوداں ای سیالاں دیاں مچھاں وی کہندے تاں کہندے عین کنڈی والیاں بن گئیاں آ۔ مہر حاجی جعفر سیال صاحب ولوں جیہڑا ہنسے گجر نوں جپھا لئے، اوہنوں 1000 روپیہ۔ ہاں جناب۔ ایہہ ناواں دا جی۔ مہر طارق سیال صاحب واپڈا، مہر شاہجہان سیال صاحب، مہر عرفان سیال صاحب، راجہ اسد علی خان پروکا، پیر ظفر شاہ نیکوکارہ جی، پیر ظفر شاہ جی، بہت زیادہ شکریہ۔ حاجی مصطفیٰ صاحب دے گوڑھے یار، متراں دے متر، پیر ظفر شاہ نیکوکارہ جی۔ کبڈی ہون لگی آ سٹارٹ۔ منڈا تیار آ جیہڑا CA centre Brampton توں لے کے ڈیلٹا، کیلگری، ورنن، کلونا دے وچ ایہہ دانش انصاری دھن دھن کرا کے آیا اے۔ آ استاد جی، ایویں تاں نہیں، کینیڈا دے وچ وی پاڈا پاڈا ہو گئی اے۔ پاڈا کہندے کھیڈ کبڈی دا کہندے اک مہان ریڈر بنیا کہندے۔ چھوٹا قد آ پر کھیڈ بڑی وڈی اے۔ اج دے پروموٹر ساڈے مہر طارق سیال جی، مہر شاہجہان سیال جی، مہر عرفان سیال، راجہ اسد علی خان پروکا، پیر ظفر شاہ نیکوکارہ جی، سردار عبداللہ ڈوگر دی ریڈ دے میدان دے وچ۔ ایہہ منڈا جیہڑا کزن بھرا آ بائی ساڈے نتیاں والے سردار دا۔ آ دیکھ رانا کامران کامی موہرے ہویا، ٹڈ ماریا اور پوائنٹ ہو گیا۔ نہیں جی، ایہہ ہو گیا پوائنٹ وقاص بسلے دا۔ آ جا بسلا، آ جا۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب ولوں اپنے پریزیڈنٹ صاحب کولوں انعام وصول کر۔ ایہہ آ گیا پاڈا۔ اور ریڈ کدے پاؤن نوں، پاڈا کبڈی پاؤن نوں ودھیا آیا جناب مہر غلام مرتضیٰ سیال صاحب، مہر طارق سیال صاحب، جنہاں ولوں کہندے بہت وڈے پیار ستکار اپڑے اے۔ ہاں جناب مہر غلام مرتضیٰ سیال صاحب ولوں بہت وڈے مان اپڑے اے۔ نمبر کہندے پاڈے دا، ریفری دا فیصلہ ٹل ہونا اے۔ استاد جی، اج دوواں نوں ٹچ میچ لبھنا تے دو کیہڑے نام آ، دس دیو لوکاں نوں استاد جی۔ اک تاں اپنا فیض لوہنا، مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، اوہ کہندے نیں کہ دانشمند پچھان کریندے، دانشمند پچھان کریندے، تے اماں سار نہ کائی، لکڑہارے لین بزاروں جو سستی مٹھیائی۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب ولوں اج اسرار پپنی دا وی ٹچ موبائل اے اور فیض لونے دا وی۔ یار ریٹ نہ پوائی رکھو نا، روکو نا میچ، بڑی مہربانی ویرے۔ اسرار پپنی پت، اج ٹچ موبائل ملنا اے، ریٹاں وی دکھا دے دو چار۔ انصر ڈوگر آ گیا۔ آہ دیکھ سردار غلام مصطفیٰ ڈوگر، سردار اشرف ڈوگر ہونی مان کردے اپنے شیر تے۔ آہ دیکھ کھچ پھڑنے دی کوشش، پریس ماریا میاں مقدس نوں اور پوائنٹ the وادھا۔ کہندا میں بلا تیز ہوا دا نی، تیری چنی نال لجاؤں گا، میرے پچھے پچھے نٹھیں گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ آؤ تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ آؤ ریڈ کہندے پاؤن نوں بھوبا ول آیا اے، جیہڑا کبڈی پاؤن نوں کھیڈ دے میدان وچ ہندے درمیان وچ کھڑا ہویا اے۔ ایہہ آ کہندے بھوبا ول آ، پنج آ کمال پور پنڈ والا۔ ہاں ریڈ کہندے پاؤن نوں ودھیا ہویا اے۔ جاپھی چار، ہاں منے پرمنیا تیار بر تیار اے کہ تیر تکے نال چلدے کبڈی وچ ایتھے محنت کرنی پیندی اے۔ ہاں فیر میداناں وچ دانش، ہاں دنیا شیر کہندی اے، ہاں لاؤنے پیندے ڈنڈ، مارنی پیندی دوڑ بئی۔ ہاں کبڈی دے میداناں وچ پرکھیا جاندا زور بئی۔ ہاں نمبر کہندے کامی دا، کامی ایدھر آیا۔ جناب مہر رمضان سیال ولوں، جناب مہر عبدالغفور سیال ولوں، حاجی غلام مصطفیٰ سیال ولوں تے نال مہر جعفر سیال ولوں کہندے ہاں وڈے انعام ستکار دتے جا رہے اے۔ ہاں جی، ہسا گجر اے۔ آ جعفر سیال ہوناں ولوں، جیہڑا ایہنوں ڈکو گا تن ریڈاں تے، نہیں تے ایہدا ہو جانا 1000 روپیہ، 1000 دا جپھا۔ ہسا گجر اے۔ آہ وی مزمل سندھو، آہ ہویا بسرا۔ او ویرے وڈے وڈے او ریڈراں دے ریمانڈ لین والا ایہہ جاپھی اے شیر دل دا، پر ہسا گجر کتھے پھڑ ہوندا ویرے، پوائنٹ the وادھا کردا اے۔ آ جعفر سیال ہوناں ولوں، مہر رمضان سیال ہوناں ولوں آ کے اپنا انعام لے جا ہسے۔ آ گیا حسنین طیب۔ آہ ریڈ کہندے پاؤن حسنین طیب ہی اے۔ حسنین طیب دی کبڈی کھیڈ دے میدان وچ۔ ہسیا ایدھر راجا، ایہہ جعفر سیال، رمضان سیال ولوں کہندے اپنا انعام لے جا۔ آیا میاں مکھن، ایہہ شانے سیال دا مکھن۔ آہ کردا اے ٹرائی تکڑی، پر حسنین طیب چھیتی ہتھ نہیں آؤندا۔ ہاں چھیتی ایہہ پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ ہاں نمبر کہندے فیر حسنین طیب دا ہو گیا۔ آ گیا پکے جنڈیالے پنڈ۔ ایہہ کہندے ماں نے ڈول تے دھاگا کرا کے پت دے بنھیا کہ میرے پت نوں نظر نہ لگ جاوے، پر جیہڑے چار سامنے آ نا، ایہہ نظراں لاؤن نوں جمے آ۔ آہ کہندے ٹکر، ایہہ ناصر گگا آ، اصغر اچھو دا کہندے شاگرد آ۔ ہاں نمبر ایہہ کہندے انصر ڈوگر کہندے اپنی ٹیم لئی جوڑدا ہویا۔ نمبر کہندے انصر ڈوگر دا تے پیندی ریڈ استاد جی شہباز ورک پاڈے دی کبڈی پے گئی اے۔ آ گیا پاڈا۔ بھائی اگے مائیک ذرا سپیکر سارے چلا کے رکھنے آ۔ چل وی، پاڈا آ گیا۔ کامران کامے، آ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار۔ عابد وڑائچ جی، آ کھادیاں ہوئیاں ماراں کم آؤندیاں میدانے۔ ایتھے پیندے آ پٹاکے، ایتھے پتہ لگدا کیہڑے ببر شیر نے محنت ماری ہوئی۔ شہباز پاڈے ایدھر آ۔ مہر حاجی عبدالغفور سیال ہوناں ولوں، مہر نواز سیال ہوناں ولوں اپنے انعام لئی جا ذرا۔ آ گیا ظہیر سانول۔ جناب پیر شہرو خان شاہ صاحب جی تے نال اوہناں دے پیر صدام حسین شاہ صاحب جی، جنہاں ولوں کہندے میلہ سجاؤن دے تے بہت وڈا انعام اپڑ آیا اے۔ دھنواد کردے آں پیار پریت دا۔ ایہہ کہندے ساڈے ایہہ دوواں بلاریاں لئی بہت وڈا انعام اپڑ آیا اے۔ بہت بہت وڈا دھنواد اے ساڈے ہر شاہ پریوار دے کہندے ببر شیراں ولوں، صدام حسین شاہ صاحب جی تے نال شہرو خان شاہ صاحب جی، جنہاں ولوں وڈے پیار اپڑے اے۔ ہاں نمبر آ بھوبا ول آ، پنج کمال پوروں پنڈوں آیا اے۔ ریڈ ہسے گجر دی، ہسیا تیری اک کلیئر ہو گئی اے۔ جے دوڑ ہو بھج جاویں تے رمضان سیال صاحب، جعفر سیال صاحب ہوراں ولوں تے کہندے 1000 دتا نہیں جانا۔ ایہہ شفقت سیال ہوراں ولوں، جعفر سیال ہوراں ولوں تے رمضان سیال ہوراں ولوں کہندے 1000۔ ایہہ ہسے دیاں کہندے اک ہور ریڈ کہندے کلیئر کر گیا ہسا تے 1000 دے دتا جانا اے۔ ہسے دی اک باقی رہ گئی، فیر 1000 جعفر سیال، شفقت سیال تے رمضان سیال ولوں دتا جانا اے۔ اتلیاں دوویں ٹیماں کٹ کر کے گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ پیر طیب شاہ جی، بہت زیادہ شکریہ پیر طیب شاہ جی۔ دیکھنا ذرا حسنین طیب دا دھاوا۔ آ دیکھ مکھن چوٹی دا سٹاپر اے، اوہ جیہڑا پورا سڑ کے لگدا۔ آ دیکھ شانے سیال دا شیر، آ دیکھ جیہڑا ڈھاؤن دی کوشش کیتی اے، پر پوائنٹ حسنین طیب اے ملاں پوریا جوڑدا ہویا۔ اپنی کلب دے کھاتے۔ مہر رمضان ہوناں ولوں محبت آ، مہر رمضان سیال ہوناں ولوں۔ آہ دیکھ ذرا، آ گیا منڈا میدان دے وچ، انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا پت اے ایہہ۔ آہ دیکھ ذرا بیریا، بیریا جادوگر، آہ جادوگر بیریا، پر پوائنٹ انصر ڈوگر جوڑدا ہویا۔ چل وی پاڈیا، آپس بنایا جی۔ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سونا نہیں تاں کی، او تیرا یار تاں پارس اے، مولا وارث اے۔ ہاں، مولا وارث اے۔ ایہہ کہندے رب نے، آہ گڈی کہندے پاڈے دی کہندے سکھراں تے چاڑھی ہوئی اے۔ ہر ریڈ کہندے پاؤن شہباز ورک پاڈا۔ ایہہ پنجاب دے کہندے وڈے وڈے کبڈی کپاں دا کہندے بیسٹ ہون دا ٹھیکہ لے رکھیا اس ریڈر نے۔ ایہہ کینیڈا والے مان کردے دی کھیڈ دے اتے۔ ہر ریڈ کہندے پاؤن نوں آ گیا۔ آیا کہندے عثمان اے جٹ، کہندے اچے لمے قد والا، ایہہ جٹ پریوار دا ببر شیر۔ آہ لگ گیا میاں مقدس، جیہدی کہندے رائل کنگ والیاں نے نویں نویں چون کیتی اے۔ ایہنوں کہندے 1 ٹو 5 آہ چھبے اوہناں ولوں دتا گیا اے۔ عثمان ایدھر آ کے مہر رمضان سیال ولوں اگے اپنا انعام لے جا، حاجی جعفر سیال ولوں تے نال کہندے جناب شفقت اعوان سیال صاحب اوہناں ولوں اگے انعام لے آئیے۔ پہلی ریڈ استاد جی بوبے باہلے دی پے گئی اے۔ ہاں جی، بوبا باہلا انٹرنیشنل کھڈاری۔ دیکھ پریس، ایہدیاں ٹیکنیکاں تاں ویرے دیکھنے والیاں ہوندیاں، جیہڑی ایہنے محنت ماری ہوئی اے، جیہڑی اپنی گرو دی سیوا کیتی ہوئی اے، ماپیاں توں اسیساں لئیاں ہوئیاں۔ ایہہ ہر میدان چ دھن دھن کراؤنے والا محبوب باہلا، پنج چک کمال پور والا۔ دوئے پاسے ظہیر سانول آ گیا کہ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا۔ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا۔ آہ دیکھ ذرا، اک چ ماریا ٹچ اور فضل حق گجر صاحب کہندے آ پوائنٹ ایس سمیں ظہیر سانول جوڑدا ہویا، پٹ کھڑکاؤندا جاندا اے۔ آہ نمبر کہندے ظہیر سانول آ۔ ایہہ تھاپیاں استاد جی سانول نے اکے نے ماریاں اے۔ ایہہ تھاپی کہندے گرمی وچ ماریاں اے۔ آہ پیندی ریڈ، آہ کھیڈ دے میدان وچ مہر امتیاز، آہ چار چفیرے نگاہ گھما کے ویکھ۔ اکٹھ وڈا، حاجی غلام مصطفیٰ سیال جی، حاجی عبدالغفور سیال جی، آہ اکٹھ بہت وڈا لگ گیا سیالاں دے کبڈی کپ تے۔ اج کہندے سرے دا، سرے دا، سرے دی ٹکر اے سب سیال جی۔ آہ ٹکر کہندے سرے دی اے۔ رانا کامی دے پاڈا، بلے، سرا، اینڈ، آتے، ہائے ربا میریا۔ پاڈا تے پاڈا ہی اے۔ اے شہباز ورک پاڈا، ایہہ عبد ابراہیم دا چیلا آ پاڈا۔ ایدھر آ کے اپنا انعام لے جائیے۔ واٹر بریک، واٹر بریک ہو گئی اے۔ آ جا وی پاڈے، آ جا، آ کے اپنا انعام لے جا۔ مہر حاجی عبدالغفور سیال، مہر محمد نواز سیال، جناب پیر مہر طارق سیال، واپڈا آفس ستیانہ، پیر صدام شاہ جی، پیر ظفر شاہ نیکوکارہ، راجہ اسد علی خان پروکا جی، بہت زیادہ دھنواد اے۔ پیر ظفر شاہ نیکوکارہ جی، بہت زیادہ شکریہ۔ مہر انتظار حسین سیال صاحب، مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، مہر غلام مرتضیٰ جی، بہت زیادہ شکریہ ویراں دا، جنہاں دیاں محبتاں دے نال اج دا ایہہ تگڑا ایونٹ سیالاں نے سجایا ہویا۔ مہر حاجی عمر حیات سیال صاحب، مہر حاجی اعظم سیال صاحب، مہر نوبہار سیال صاحب، مہر ممتاز سیال صاحب، بہت بہت زیادہ شکریہ محبتاں دا۔ میچ کہندے سر دا کھیڈیا جا رہیا اے۔ ادھرلیاں دوویں ٹیماں۔ حاجی محمد شریف صاحب، مہر صدام سیال صاحب، بہت زیادہ شکریہ محبتاں دا۔ جناب، بلے بلے کراتی سے۔ لے وی جیہنوں ہن تک کبڈی دا سواد آیا نا، اوہنوں اپنی امی دی قسم لگے، تاڑی آؤن دیو ذرا سارے سیالاں واسطے ذرا۔ شکریہ۔ سیالاں نے اج دھن دھن کراتی اے۔ ہاں وی دانش، میچ دیکھ، حوصلہ گجر۔ استاد جی، حصے دی اینڈ والی کبڈی کہندے 1000 دی جناب، مہر شفقت سیال تے حاجی جعفر سیال تے رمضان سیال ولوں۔ ایدھر آیا سی تیرا 1000 روپیہ تناں کبڈیاں دا لگا سیگا، ایہہ کلیئر کر دئیے، ایدھر آ کے لے آئیے۔ مہر جناب شفقت سیال صاحب، حاجی رمضان سیال صاحب تے جعفر سیال صاحب، اوہناں ولوں کہندے 1000 تیرا تناں کبڈیاں تے لگا سیگا۔ ہاں، پیندی ریڈ، آیا کہندے حسنین طیب، کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ جاپھی چار منے پرمنے تیار بر تیار آ۔ اوہ کہندے سون والیا بھراوا، اک واری آپاں ڈبے چیک کر لئیے، نہیں تے ایہہ نہ ہو جاوے آؤ سانوں کتے باہر لے پے جاوے۔ ہاں، نمبر کہندے فیر ایہہ حسنین طیب کہندے اپنی ٹیم نوں جوڑدا ہویا۔ ایہہ نمبر حصے نوں کہندے 1000 شفقت سیال۔ سجاد کمبوہ صاحب ولوں، چودھری سجاد کمبوہ صاحب آہندے آ، تن جپھیاں تے 5000 اے۔ اچھا بھائی اوئے، میچ برابر چل رہیا، ادھے پوائنٹ the جیہڑا فرق اے، اوہی اے۔ آہ دیکھ انصر ڈوگر، دیکھ بھائی بیر گیا ای۔ آہ میرے میاں مقدس بھریا لک۔ لاتاں لا کے کرتے چکے جام۔ ایدھر آ میاں مقدس، آ دیکھ، آ جا۔ پیر ظفر شاہ نیکوکارا، آ کھڑے مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب۔ حاجی مہر رمضان سیال ہوراں کولوں وی آ کے اپنا انعام وصول کر لے۔ چل وی اگلی ریڈ لئی اک واری فیر ویرے ساؤنڈ والے، لو you اے ویرے تینوں۔ آ دیکھ ذرا، ساڈا کلیجے دا زور لگ رہیا، توں وی ذرا محبت کری جا۔ آ گیا پاڈا، پاڈا میدان دے وچ۔ آ دیکھ، موہرے کھڑا کامران ڈھینڈسا، ایہنوں وی پاڈا پاڈا کہندے آ۔ آ دیکھ ذرا، عابد وڑائچ دے شیر نے ماریا ٹچ۔ رانا کامران کامی 10 والا، بھایا جٹ، فاری گجر، مان کردے آ۔ بالکل پتیاں نیڑے آ کے پوائنٹ پاڈے دا۔ ہاں، نمبر کہڑے پاڈے دا جناب مہر طارق شجاع صاحب۔ ایہہ شہنشاہ سوار اے ساڈا بھرا، ایہہ غلام مرتضیٰ سیال دے کہندے، ایہہ گوڑھے متر کہندے اپڑے ہوئے اے۔ یاری اے کہندے، ہاں، پھٹے چ گڈے کل ورگی اے۔ جناب مہر طارق سیال صاحب، ایہہ کہندے ساڈے اج دے کہندے پردھان جو سٹیج بنے زینت، ہاں، پیندی ریڈ۔ آیا کہندے ظہیر سانول، جناب پیر ظفر شاہ نیکوکارا، ایہہ کہندے ٹھٹھ لیندے ہوئے کبڈی دا، ہاں، سواد لیندے ہوئے کبڈی دا، ہاں، ٹکر کہندے سرے دی، آ میمبر سندھو اے۔ ہاں، نمبر ایہہ کہندے اج ظہیر سانول وی دھکدا ای تریا آؤندا اے۔ حاجی جعفر سیال، شفقت سیال، رمضان سیال لا کے انعام۔ چل بئی، آ گیا محبوب والا، مخلص کالا ای اوہ رکھیا پیشاب نہیں ہو رہیا۔ آ دیکھ ذرا، محبوب والے دا ٹچ اے۔ آ دیکھ ذرا، موہرے ہویا سردار نتیاں والا، سردار نتیاں والا ڈشکوٹ والا منڈا، بیرے ہویا محبوب والا۔ دیکھ والیاں دا پت اے، اوہ جنہاں نوں گڑ دی وچ کبڈی ملدی اے دانش، ایہہ والیاں نوں، پنج کمال پور والیاں نوں گڑ دی کبڈی ملدی اے۔ او جنہاں نوں کہندے سیالاں دا کبڈی کپ ودھیا لگا، اک واری تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویریو۔ حاجی غلام مصطفیٰ جی، ساریاں نوں چنگا لگا کبڈی کپ۔ ہاں، پیندی ریڈ، عثمان جٹ تے میاں مقدس۔ ہاں، کھڑکا دڑکا چل رہیا اے۔ ہاں، نمبر کہندے عثمان جٹ دا۔ پیر مزمل شاہ نیکوکارا جی، پیر ظفر شاہ نیکوکارا، بہت زیادہ محبتاں پیراں دیاں۔ آ دیکھو ذرا، حسنین طیب پولے پولے پپ دھردا ہویا میدان دے وچ ایس سمیں بولیا ہویا دھاوا، اور دیکھدے کیہڑا اگے ہوندا۔ آ دیکھ، ایہہ رانے کامی نے متھیا ہویا بئی ہر ریڈر نوں میں ای پنگا پاؤنا اے، ہر ریڈر نوں میں ای پنگا پاؤنا اے۔ پر پوائنٹ حسنین طیب دا۔ اتلیاں ٹیماں دا دانش صاحب۔ اتلیاں دوویں ٹیماں جلدی نال کھیڈ دے میدان وچ آ جائیے۔ اتلیاں دوویں ٹیماں سمیں سر کھیڈ دے میدان وچ آ جائیے۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے ظہیر سانول، کبڈی پا رہیا کھیڈ دے میدان وچ۔ جاپھی چار منھے پر منھے تیار بر تیار اے۔ حاجی مپال ایڈووکیٹ صاحب، جناب سیالوی کریانہ سٹور والے نذیر بھائی، مہر نذیر سیال صاحب، خادم جنرل کونسلر جی، بہت محبتاں دا شکریہ۔ ادھر دیکھیو ذرا، ظہیر سانول، ملک صفدر شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر میرا بھائی گراؤنڈ چ پجے۔ آ دیکھ ذرا، فضلیا گجر، دانش بھائی، تہاڈا بھائی پارس اور تہاڈا وڈا بھائی جناب ملک صفدر شاد صاحب، انٹرنیشنل میچ ریفری، اپنے انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، میں تہاڈے نال وی رلا دینا، تہاڈا کم وی کھچیا کروں گا۔ ہاں، پیندی ریڈ، ایہہ شہباز ورک پاڈا اے۔ ہاں، ریڈ کہندے پاڈے دی پے گئی اے۔ ہاں، جاپھی چار منھے پر منھے تیار بر تیار اے کہ پیندیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، ویکھدا زمانہ سارا کھڑ کھڑ کے، کون چکو گٹے، کون پاؤگا کبڈی اج جھک جھک کے۔ ہاں، جیہدیاں پٹاں دے وچ زور مترو، اوہدیاں جانا جت کے۔ جناب پیر ظفر شاہ جی نیکوکارا اج دا کبڈی دا سواد لے رہے، ٹھٹھ لے رہے اے۔ پیر طیب شاہ جی، بہت وڈا دھنواد اے۔ غلام مرتضیٰ سیال، نال رمضان سیال جی، شفقت سیال جی، ایہہ ساڈے کہندے اج دے پردھان اے حاجی غلام مصطفیٰ سیال۔ ہاں، کہندے دھنواد اے سیال پریوار دے کہندے ببر شیراں نوں، جنہاں نے کبڈی دا کہندے اج آہ وڈا کبڈی کپ کرا کے آہ دھن دھن کرا دتی اے۔ ریڈ اسے گجر دی، میمبر سندھو تے کہندے اسا گجر، سندھو تے گجر، ہاں، ٹکر کہندے سرے دی ہو گئی اے۔ تے نمبر ایہہ آ کہندے میمبر سندھو، سندھو پریوار دا، ہاں، نمبر دا کر کے وادھا۔ ایدھر آیا میمبر سندھو، حاجی غلام مصطفیٰ سیال، نال کہندے مہر جعفر سیال، شفقت سیال تے رمضان سیال، اوہناں ولوں آ کے انعام لے جا۔ حاجی عبدالغفور سیال جی، اوہناں ولوں آ کے اپنا انعام لے جا۔ حاجی پیر ظفر شاہ جی نیکوکارا جی، ادھروں وی انعام اے تے غلام مرتضیٰ سیال اوہناں ولوں وی انعام لے جا۔ میمبر سندھو، ایدھر آ کے اپنا انعام ضرور لے جائیے۔ پیندی ریڈ استاد جی، بھوبے والے دی کبڈی پے گئی اے۔ ہاں وی بھوبا والا، اللہ اللہ محسن نصیر والا جی، آ تہاڈا شیر۔ ایہنوں کہندے سانھاں دے بھیڑ۔ آہ دیکھ میاں مکھن اور محبوب والا پیندے پٹاکے۔ بغل بھرنے دی کوشش کیتی اے، پر جٹاں دا پت پٹ کھڑکاؤندا ہویا پنچ کمال پور والا کہندا پوائنٹ ہو گیا۔ شیرِ پنجاب 51 سجاداں دا، جیہدے پریزیڈنٹ اے ساڈے مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب۔ عثمان جٹ دا بولیا دھاوا، ایس سمیں باہاں کھلاریاں ہوئیاں۔ آ جادوگر، جادوگر، جادوگر نے متھیا، پر پوائنٹ جٹ جوڑدا ہویا۔ عثمان جٹ نے پوائنٹ the کر لیا وادھا اپنی کلب دے کھاتے۔ پیر سیدو شاہ دی کلب، علی شہنشاہ کبڈی کلب۔ آ گیا حسنین تیار۔ جناب عبدالرحمان روچا صاحب، جی آیاں نوں آہدے غلام مرتضیٰ سیال دے، کہندے گوڑھے متر جو اپڑے اے۔ ہا پیندی ریڈ، ایہہ حسنین طیب کبڈی پا رہیا اے۔ ہا ریڈاں بھاویں لکھ پیندیاں، پر گل جپھیاں تے مکنی اے۔ آیا کہندے سپائیڈر مین کبڈی دا، ہا عرفان والے دا کہندے چیلا، ہا ٹکر کہندے سرے دی اے کہ جیہڑے پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی ساڈے پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا آہ کیتے ہوئے آ۔ آہ کہندے سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ ایہہ راج جی عبداللہ ورک، جناب پیر ظفر شاہ جی، نکو کرو، اودھروں آ کے اپنا نام لے جائیے۔ ساڈے جنے وی سیال پریوار دے ببر شیر آ، ایہناں ساریاں کول نام لے جائیے اپنا۔ چوہدری فیصل دیوکا جی، چوہدری عطا محمد دیوکا، میرا شیر ویر، جناب پیر ظفر شاہ، نیکوکارا پیر مزمل شاہ جی، بہت محبتاں دا شکریہ۔ آہ دیکھو میاں مقدس مڑے ہویا، آہ دیکھ ذرا بیریا منڈا، بغل بھرنے دی کوشش اے۔ ظہیر صاحب، آہا منڈا، اوہ کینیڈا چ وی بلے بلے کرا گیا، کوکے جڑ کے آیا۔ پوائنٹ ہو گیا جی۔ فضلہ گجر اور شاداں رحمانی کہندے جی پوائنٹ ریڈر دا ہو گیا۔ آ گیا جی میرا شہزادہ ویر استاد شمس لطیف ساہی۔ آ گئی کلب میدان دے وچ چوہدری مظفر گجر ہوناں دی، مہر جاوید گوپیرا ہوناں دی۔ آ گیا میرا بھتیج وی آ گیا، صدام ساہی آ گیا، آ گیا شانی گجر آ گیا، ابرار کھرل آ گیا، آ بابا وقاص چٹھا ہمایوں والا، او آیا اسامہ جٹ کاشی سندھو والا شیر، او بالی پان جا گیا، چوہدری بلال جٹ آ گیا وی ساڈا اذان والا۔ چل وی آ گئی اے کلب میدان دے وچ نئی پٹھان۔ آہ دیکھ پاڈے دے دھکے، پاڈے نوں پاڈا، پاڈے نوں پاڈا، پر پوائنٹ شہباز پاڈے دا ہو گیا دانش۔ آہ نمبر کہندے شہباز ورک پاڈے نے جوڑیا اپنی ٹیم لئی۔ نمبر کہندے شہباز ورک پاڈے دا۔ چوہدری سرور گجر، کراچی سویٹس والے، چوہدری سرور گجر صاحب، جی آیاں نوں، سیال بردرز والوں۔ چوہدری سرور گجر، کراچی سویٹس والے، حاجی سویٹس والے، جناب چوہدری سرور گجر صاحب دا سواگت کردے آں دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ حاجی سویٹس والے چوہدری سرور گجر صاحب، حاجی عبدالغفور سیال صاحب ایس ویلے سواگت کردے ہوئے اپنے آؤن والے مہماناں دا۔ حاجی سویٹس، چوہدری محمد سرور گجر صاحب، گجراں توں بناں تے میلہ نہیں سجنا۔ چوہدری سرور گجر جی، حاجی سویٹس والے، ساڈے آئی دے پردھان حاجی سویٹس والے جناب چوہدری سرور گجر، گجر پریوار دا ببر شیر۔ آہ کہندے سرور گجر کہندے اپڑیا ہویا اے۔ ایہہ گجراں دا مان اے حاجی سویٹ والے جناب چوہدری سرور گجر جی، جو ساڈے آئی دے پردھان اے۔ ایہہ کہندے ساڈے آئی دے کہندے مہمان جیہڑے اے جناب چوہدری سرور گجر، حاجی سویٹس والے جناب، دھنواد کردے چوہدری سرور گجر دے کہندے پیار پریت دا، دھنواد ہو گیا ویراں دا۔ 35-35 برابر، ادھے نمبر توں جت گئی ٹیم سجاداں۔ 35-35 پوائنٹ برابر سیگے، ادھے پوائنٹ توں ٹیم جتی آ مہر حاجی غلام مصطفیٰ سیال ہوناں دی کلب، شیرِ پنجاب سجاداں۔ او بھائی تاڑیاں مارو، ادھے پوائنٹ توں جتے آ۔ حاجی صاحب، پہلی ودھائی ہووے تہانوں، پہلی مبارک ہووے۔ 35-35 برابر، ادھے پوائنٹ توں کہندے جت ہوئی آ۔ ادھے پوائنٹ توں کہندے ٹیم جت ہوئی اے جناب سرور گجر جی، حاجی سویٹس والے، ساڈے آئی دے پردھان جناب چوہدری سرور گجر، گجر پریوار دا ببر شیر اے۔ ایہہ کہندے حاجی سویٹس والے، بہت وڈا دھنواد کردے آں۔ اگلے میچ دی گل بات، جناب ملک صفدر شاہ جی، ساڈے لہندے پنجاب دا مان اے، ساڈے لہندے پنجاب دے وچ کہندے ایہہ بولاں دے بادشاہ ہوئے جناب اعجاز پال جی تے ملک صفدر شاہ جی۔ مہر جعفر سیال جی، جناب بہت زیادہ شکریہ۔ مہر شفقت سیال جی اور میرا شہزادہ بھائی مہر حاجی عبدالغفور سیال صاحب، حاجی شریف صاحب، مہر صدام سیال ہوناں دیاں محبتاں دا شکریہ۔ حاجی شریف صاحب اور مہر صدام سیال جی، بہت بہت زیادہ شکریہ، وڈا انعام میرے واسطے۔ پتہ نہیں، دسو۔ اچھا یار، میری گل سنیو، حاجی صاحب ناراض نہ ہویو، بھائی مصطفیٰ صاحب، آ تسی بہت ساڈا اتے بھائی ایویں کہی جاندے اتے۔ او نہیں، نوکر دی گل نہیں، ساڈے نال سدھی زیادتی کرن ڈئے نیں۔ ایہہ کوئی گل نئیں۔ ایہہ ملک دا ای کم کراؤن دے۔ ایہہ نئیں پرس بھائی آپاں ہون دینا۔ میرے بھرا نیں، مہربانی کریو، ایہہ ترس کھایو میلہ کمیٹی تے بندے سارے۔ حاجی صاحب، تسیں اپنے دوستاں بھتیجیاں نوں کہو باہر آ جان۔ سر جی، سارے بندے چٹے کپڑیاں والے باہر آ جاؤ، مہربانی۔ کوڈی فیر ای ہونی آ، فیر ای سواد آؤنا وا، مہربانی۔ آ جاؤ میرے بھائی۔ ریفری صاحب، تھوڑی توجہ کریا جے، مہربانی۔ بندے، اوہ لال کوٹی والا باہر آ جا ایدھر۔ نمبر بہہ کے لیا، فاؤل نہ کریں کوڈی نال۔ بھائی لونا صاحب، سر پلیز، ایدھرلے بنے۔ کلیم اللہ جٹ کبڈی کلب ہے۔ مرشد جو، مرشد جی میں، مہر جی کون جتیا؟ پتا ویکھو نا جی، گھر والیاں دسنا۔ سانوں پتا، ساڈے کول پوائنٹ سارے لکھے آ۔ جناب، آ گئی کلیم اللہ جٹ کبڈی کلب میدان دے وچ۔ آ صدام ساہی، ساڈے شمس لطیف ساہی ہوناں دی اگلی نسل گراؤنڈاں دے وچ ہے اور کلیم اللہ جٹ کبڈی کلب وی گراؤنڈ دے وچ آ گیا۔ جی، جی، جی۔ جی جناب ملک صفدر شاہ صاحب، بسم اللہ کرو۔ جی، جی، جی۔ اجازتاں صاحب، بہت شکریہ حاجی صاحب، اجازت جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اور تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ تے نالے دھپ سی، نہ ای چھاں سی لوکو، پیو سی، نہ ای ماں سی لوکو، بس اک رب دا ناں سی لوکو۔ تے دھپ رہنا، نہ چھاں رہنا اے، پیو رہنا، نہ ماں رہنا اے، بس اک رب دا ناں رہنا اے، بس اک رب دا ناں رہنا اے۔ تے شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، بئی سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا، جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں، رسولاں تے ولیاں دا رب اے۔ منگو جے تھوڑا، اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے۔ بہت شکریہ جناب، بہت شکریہ جناب مہر غلام مرتضیٰ سیالوی صاحب، سر سو thanks, بہت بہت شکریہ جناب ولوں، میرے واسطے محبت ہے۔ میرے بھائی ظفر شاہ صاحب ولوں اچیچا طور تے، اور مہر عبدالغفور سیال صاحب، مہر طارق سیال صاحب، بہت شکریہ۔ ظفر شاہ جی، بہت بہت شکریہ، بہت thanks جناب دی محبت دا۔ اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ اور یا صاحب الجمال ویا سید البشر، من وجہک المنیر لقد نور القمر، اور لا یمکن الثناء کما کان حقہ۔ بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر، بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اور انتہائی شکریہ دے نال سلام پیش کردے آں چک نمبر 210 ریبے لکھوآنہ دے وسن والیاں نوں کہ جیہڑے بابا جی نذیر احمد لالی صاحب دے سالانہ میلے تے ایہہ پنجابیاں دا کردے نیں وڈا اکٹھ، پنجابیاں دی محبوب کھیڈ، پنجابیاں دی دلربا کھیڈ کبڈی دا میلہ ترتیب دیندے نیں۔ خصوصی طور تے گدی نشین حافظ امین صاحب لالی، حافظ صبغت اللہ کرنل لالی صاحب، مولوی احمد یار لالی صاحب، حاجی غلام مصطفیٰ سیال، اس میلے دے روح رواں، اس میلے دی کبڈی نوں چار چن لاؤن والے متر، کبڈی لور حاجی غلام مصطفیٰ سیال صاحب، ایہناں دے نال نال میں انتہائی شکریہ ادا کراں گا سارے پنڈ واسیاں دا، اور خصوصی طور تے جنہاں لوکاں نے اس میلے دا مڈھ ڈھریا، ساڈے توں ٹردے اس دنیا توں ٹر گئے، مہر محمد اسلم مرحوم صاحب، مہر محمد علی سیال مرحوم صاحب، پروردگار جنتاں چ بہت اچا گھر کرے۔ اور بہت شکریہ میرے ویر حاجی محمد اعظم سیال دا، مہر سرفراز سیال صاحب، بہت بہت thanks, اور سارے پنڈ واسیاں دا۔ لو جی، گراؤنڈ کر دئیے خالی۔ کبڈی دا لئیے سواد۔ ملک پاکستان دے ٹاپ دے کبڈی کھڈاری میدان دے وچ۔ اور تھوڑی دیر تک دنیا کبڈی دا سپر ڈپر سٹار، جس ویر نے کبڈی نال کیتی محبت تے کبڈی نے کیتی نال محبت۔ پنجاب دی اکھ دا تارا، انٹرنیشنل کبڈی کھڈاری، کپتان رائز کنگز کبڈی کلب USA، بلال حسن گل، انشاءاللہ تھوڑی دیر تک بنے گا ساڈی سٹیج دی رونق، ساڈی پریاں دا بنے گا پردھان۔ انشاءاللہ چند لمحے تک ساڈے گراؤنڈ دی بنے گا رونق۔ بلال اسلم گل، انٹرنیشنل کبڈی کھڈاری، کپتان رائز کنگز کبڈی کلب USA، انشاءاللہ تھوڑی دیر تک بنے گا میدان دی رونق۔ ایدھرلے بنے اسیں ویہندے پئے آں۔ بہت بہت شکریہ مہر عبدالغفور سیال صاحب، مہر طارق شہزاد سیال صاحب، مہر صدام سیال صاحب، مہر احمد شہزاد سیال صاحب اور پیر ظفر عباس شاہ صاحب نیکوکارہ، میرے شاہ سادات ولوں اچیچا طور تے میرے واسطے انعام، بہت بہت شکریہ۔ مہر غلام مرتضیٰ سیال صاحب، بہت بہت تھینکس، بہت شکریہ۔ مدثر مچھو the driver گڈی کولے چل جاوے۔ اور مہر عمر حیات سیال صاحب، مہر نوبہار سیال صاحب، سر دا بہت بہت شکریہ۔ سیال بردرز ولوں اچیچا طور تے محبت اے، اچیچا طور تے پیار اے۔ مہر عمر حیات سیال صاحب، بہت بہت شکریہ، بہت مہربانی، سو thank. Mudassir مچھو the driver اوہدی گڈی کولے چل جاوے۔ ہن سیالاں نوں میں ایہنے کلیاں کلیاں نہیں جان دینا، جو مرضی پارا سی۔ مہر انتظار حسین سیال جی، بھائی جی، میں صدقے جاواں۔ اللہ جاندا ایہناں دا پیار سیالاں دا چیتے رہندا، پورا سال ایداں دی محبت کردے نیں، ایہو جیہا پیار کردے نیں۔ مہر رمضان سیال جی، لو you, بہت زیادہ شکریہ۔ مہر شفقت سیال جی، مہر جعفر سیال جی، پیر ظفر شاہ نیکوکارہ جی، پیر صدام شاہ جی، بہت، پیر مزمل شاہ جی، بہت بہت زیادہ محبتاں۔ اور میرا وڈا بھائی چوہدری فیصل دیوکا جی، چھوٹے بھائی، اور چوہدری عطا محمد دیوکا، یاراں دا یار، متراں دا متر۔ اور حاجی مہر محمد جعفر سیال صاحب، اس میلے نال پیار کرن والے جی، اوہناں دے نورِ چشم پتر وی اپنے پیو دی پگ نوں وڈیا کردے پئے نیں۔ مہر محمد رمضان سیال صاحب زندہ باد، لو you, بہت شکریہ۔ کبڈی دا آغاز کریے، ذرا مہربانی کریو، گراؤنڈ خالی کر دیو، ٹیماں لائن اپ کرو سر، ٹیماں لائن اپ۔ بھائی فریاد جٹ صاحب، پلیز مہربانی، ٹیماں لائن اپ۔ یار، ملک صاحب کہہ رہے ٹیماں لائن اپ کراؤ۔ فضل، مہر انتظار حسین سیال صاحب، آہ گھوڑیاں تے جنے روپیے لا دیندے نا، اوہدا دسواں حصہ وی نہیں کبڈی تے لگدا۔ تے کھلے دل اج دھن دھن کراتی میرے شہزادے ویر مہر انتظار حسین سیال صاحب نے۔ فضل گجر صاحب، اسیں دونے کمنٹیٹر کہہ رہے آں کہ ٹیماں لائن اپ کر لو، مہربانی کرو یار۔ تنویر مغل وی آ گیا، اصغر علی اچھو، شاندار رحمانی اور ساڈا سردار ارشد ڈوگر، سردار عادل ڈوگر جی۔ مہر ممتاز سیال صاحب، بہت بہت شکریہ۔ میرے واسطے انعام اے، مہر ممتاز سیال صاحب، بہت شکریہ۔ مہر ظفر سیال صاحب، مہر رمضان سیال صاحب اور پیر ظفر عباس نیکوکارہ جی، بہت بہت تھینکس۔ اور ساڈے مہمان خصوصی ہون گے ڈسٹرکٹ فیصل آباد دی سیاست دے سر کڈھویں نام جناب چوہدری تیمور اختر خان صاحب، چوہدری تیمور خان صاحب، ایہناں دے نال نال چوہدری علی اختر خان۔ انشاءاللہ تھوڑی دیر تک ساڈی گراؤنڈ دی بن کے رونق۔ ایدھر باقاعدہ طور تے ٹیماں لائن اپ ہو جان، بہت شکریہ۔ عبداللہ ورک the driver جتھے وی کتے ہے وا، عبداللہ ورک دے کول پہنچ جائے، مہربانی۔ مدثر مچھو the driver وی اپنی گڈی کولے چل جائے۔ پلیز کھڈاریو، میرے بچیو، ذرا گل تے غور کریا کرو، ڈسپلن وی سکھی دا۔ تہانوں کہہ رہے لائن تے آ جاؤ تے لائن تے آ جاؤ۔ پتر علی والے بچے، تہانوں میں سپیکر نہیں سمجھ آؤن ڈئی گل دی؟ پترا، کہن نیں لائن تے آ جاؤ۔ کملے تے نہ بنیا کرو، فیر اک واری گل کہی، ساڈی گل دا کوئی مل وی رہن دیا کرو۔ بعد چ بہت سارے اعتراضات آؤن لگ پیندے نیں مائیک والے کمنٹیٹر تے۔ ساڈے نال تعاون وی کریا کرو تھوڑا جیہا، مہربانی تہاڈی، بہت شکریہ۔ فتح ساہی، فیضان فتح ساہی۔ ہاں، اگلی نسل آ گئی اے ساہیاں دی۔ ملک صاحب، چوہدری نصیر کمبوہ صاحب، اپنے کوچ جی کھڈاری لائن تے لے آؤ، مہربانی کرو ذرا۔ استاد شمس لطیف ساہی صاحب، فیضان فتح ساہی، رانا راشد اے۔ آہ سانجھے پنجاب والا ایہہ منڈا، بلے بلے کراؤنے والا منڈا۔ آہ نبیل بندیشہ آپاں دیکھ رہے سائیڈ دے وچ، آہ سپاں والا۔ ایدھرلے بنے اک بنے شمس لطیف ساہی، کہندے سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو صاحب نال کہندا پوری سانجھ آ، پوری محبت آ، پورا بھائی چارہ وا۔ اور جناب چوہدری تیمور علی خان صاحب، امیدوار برائے قومی اسمبلی، ڈسٹرکٹ فیصل آباد دی سیاست دا منیا پرمنیا نام، سابقہ ممبر صوبائی اسمبلی جناب چوہدری رانا علی اختر خان صاحب، رانا شاہد محمود خان صاحب، چیئرمین یونین کونسل رانا شاہد محمود خان صاحب، ایہناں دے نال نال جناب بلال اسلم گل، کپتان رائلز کنگ چوہدری شہباز انور تتلا، علاقے دا منیا پرمنیا سیاسی نام رانا محمد اشفاق صاحب عرف مٹھو راجپوت، تھوڑی دیر تک بنن گے گراؤنڈ دی رونق۔ زندہ باد مہر سرفراز صاحب، تہاڈا وی بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ صدقے۔ جناب، ساڈے مہمانانِ خصوصی اج اچیچے سدے تے سیال برادرز آف 210 اے، ریبے لکھوآنہ، اوہناں دے سدے تے سیاست دے وچ اک اچا سچا ناں تیمور اختر خان اور ساڈے کبڈی دی پگ بلال اسلم گل، کپتان رائل کنگ USA، شبا تھیڑا جی دا کپتان اے۔ جناب، سٹیج ول ودھدا ہویا چوہدری اسلم گل، 264 ٹبہ ناگ والے، اوہناں دا صاحبزادہ بلال اسلم گل، جیہنے کبڈی دا اتہاس لہندے پنجاب چ بدل کے رکھ تا، ملک صفدر جی۔ زندہ باد جی۔ میدان دی بندی پئی رونق اج دی، پریا دے پردھان رانا تیمور احمد خان، امیدوار برائے قومی اسمبلی، ایہناں دے نال نال رانا علی اختر خان صاحب، رانا شاہد محمود چیئرمین، رانا محمد اشفاق مٹھو، چوہدری شراز تتلا اور نال نال پاکستان دی کبڈی دا لالا کبڈی کھڈاری، جیہنے کبڈی دے کھڈاریاں نال بھراواں ورگا کیتا پیار، کپتان Royal Kings kabaddi club USA، Sarabjit Singh سبا تیہاڑا، عادل اسلم گل دا ویر، رانے علی شان دا بھراواں ورگا یار، بلال اسلم گل۔ ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بسم اللہ جی، دھن بھاگ اے جناب ساڈے تیمور علی خان صاحب، علی اختر خان جی اور اوہناں دے نال ساڈے کبڈی دی پگ اے۔ کبڈی دے وچ رائل کنگ USA اک وڈا کلب اے، اوہدا کپتان بلال اسلم گل آ گیا میدان دے وچ۔ بھائی، دوناں ٹیماں نال تعارف کرایا جائے گا ساڈے ایہناں پردھاناں دا۔ اک سیاست دے میدان دے لاڑے آ، دوآ کبڈی دے میدان دا لاڑا پجیا ہویا اے۔ زندہ باد جی۔ ایدھر چوہدری خیر لونا اپنے بھرا دا کردا پیا چاء، حاجی غلام مصطفیٰ سیال، میں ویہنا پیا مہر رمضان سیال، صدقے جاواں تیمور احمد خان، نال نال پاکستان دی کبڈی دا لاڑا بلال اسلم گل، کپتان رائلز کنگز کبڈی کلب USA۔ میدان دی بندا پیا رونق، رانا شاہد چیئرمین، پیر طیب شاہ نیکو کالا، نال نال چوہدری شراز تتلا، صدقے، صدقے رانا محمد اشفاق مٹھو راجپوت، بلے بلے۔ رانا شاہدہ خان چیئرمین، رانا شاہدہ خان چیئرمین سنی والے توں، جناب شاہد خان جی، رانا شاہدہ خان جی، جناب شری والے دے چیئرمین، شری والے دے راجپوت اچیچے طور تے پجے ہوئے آ۔ طیب چٹھہ جی، اوہناں دے نال جو مہر حاجی عبدالغفور سیال، مہر حاجی غلام مصطفیٰ سیال، مہر انتظار حسین سیال، کردے آں دا وی کچھ کردے۔ رانا شاہد محمود خان چیئرمین، چیئرمین جی، آ شری والے دا رانا شاہد محمود خان، راجپوتاں دی پگ شری والے والا، ایس ویلے میدان دے وچ دوناں ٹیماں نال تعارف واسطے پجے ہوئے آ۔ اور بھائی شیر محمد تتلا، لو you, زندہ باد، بہت شکریہ۔ رانا اشفاق مٹھو اور پیر طیب شاہ نیکوکارا، حاجی غلام مصطفیٰ سیال صاحب، بابا جی نذیر لالی صاحب تے میلے نوں چار چن لاؤندے پئے۔ حاجی مہر غلام مصطفیٰ سیال، صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ میلہ پھبیا ہویا، سوہنیاں بدھیاں ہوئیاں پگاں۔ رانا تیمور احمد خان، انشاءاللہ ممبر قومی اسمبلی، بلال اسلم گل، کبڈی the brand, kabaddi دا لاڑا، کپتان رائلز کنگ، کی آسٹریلیا، کی نیوزی لینڈ، کی امریکہ، کی کینیڈا، کی دبئی، کی پاکستان چ دھماں مچاؤن والا منڈا بلال اسلم گل، صدقے، صدقے۔ نال رانا شاہد چیئرمین، نال نال رانا مٹھو جی، چوہدری شراز تتلا جی، رائے اعظم خان کھرل، راء خضر منظور صاحب کھرل، ست بسم اللہ۔ ہاں جی جناب تیمور علی خان جی، ساڈے سیاست دے وچ چوہدری شیر محمد تتلا جی، بہت زیادہ شکریہ۔ چودھری شیر محمد تتلا جی، 2000 روپیہ کمنٹری باکس چ محبتاں دا شکریہ۔ رانا شاہد محمود خان چیئرمین شری والا اور بلال اسلم گل، کبڈی دے وچ ایہہ اچا سچا ناں۔ جناب پروکا جی ویلکم، ست بسم اللہ۔ آ جناب محبتاں پریتاں تہاڈیاں۔ شہروز پروکا جی، شہروز پروکا جی، بہت زیادہ شکریہ۔ صدقے چودھری شیر محمد تتلا سر، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ جناب ولوں 2000 روپیہ کمنٹیٹرز واسطے مان۔ میلہ وڈا ہون لگا پیروں پیر۔ چودھری محمد سرور گجر، حاجی سویٹس والے، بادشاہ راول جی، جناب محبتاں دا شکریہ۔ آہ دیکھ لو بلال اسلم گل اے، اک کبڈی دا سپر سٹار، اودھر پالیٹکس دے میدان دے ببر شیر۔ آج سوہنا اکٹھ ہویا، 210 ریوے لکھوآنے دی دھرتی تے سوہنا اکٹھ ہویا۔ پنجاب دے سلاگ سپوت اک دوئے نال موڈھے نال موڈھا لا کے کھڑے، ملک صاحب۔ زندہ باد جی۔ رانا تیمور احمد خان صاحب مہمان خصوصی، اک سیاست دے میدان the hero, دوجے بنے کبڈی دے میداناں the hero, بلال اسلم گل، انٹرنیشنل کبڈی کھڈاری، اک واری فیر لکھوآنے دی مٹی نال محبت کرن واسطے دنیا کبڈی دی وڈی مل اپڑدی پئی آ۔ حاجی محمد صدیق صاحب، حاجی محمد شریف صاحب، تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا شکریہ۔ تیمور اختر خان ہوناں دی آمد تے رانا شاہد محمود خان کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہوندے آں۔ رانا شاہد محمود خان جی، دسنا نہیں پیندا، بندیاں دے کم بولدے آ۔ آہ دیکھو رانا شاہد محمود خان چیئرمین جی، بلال اسلم گل، پوری کبڈی جگت چ دھن دھن کراؤن والا ساڈا شیر ویر اے۔ اور تہانوں بہت زیادہ ودھائیاں میاں مقدس اویس کنگ، چھوٹے اویس دی آمد تے بہت زیادہ ودھائیاں۔ چودھری تیمور خان صاحب دی آمد تے حاجی عبدالغفور سیال صاحب ولوں ڈھیر انعام، حاجی محمد صدیق، حاجی محمد شریف صاحب ولوں، رانا شاہد محمود خان، بہت زیادہ محبتاں۔ رانا شاہد محمود خان جی، بہت زیادہ شکریہ۔ چیئرمین صاحب رانا شاہد محمود خان آف شری والا۔ لو جی ملک صاحب، میچ دوجا سٹارٹ کرا لئیے۔ لو جی، کبڈی شروع کریے بسم اللہ کر کے۔ مہر سرفراز ہرل میرا چھوٹا بھائی، ایہدے ولوں میرے واسطے انعام اے، جناب دی محبت دا بہت شکریہ۔ مہر سرفراز ہرل، so thanks, love you very very much. مہر اعظم صاحب، تہاڈا بہت شکریہ۔ سارا بندے باہر کریے ہن۔ بھائی شیر محمد تتلا صاحب، سر بہت شکریہ، بہت مہربانی۔ جناب ولوں اچیچا طور تے 2000 روپے دی محبت آئی، بہت شکریہ، بہت بہت مہربانی۔ پیر ظفر عباس نیکوکارہ جی، سر بہت بہت شکریہ۔ حاجی محمد سرور صاحب، حاجی سویٹ، چودھری سرور گجر صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ دیگر جنے وی متر اپڑدے پئے نیں، سب نوں کھڑے متھے کھلیاں باہواں دے نال جی آیاں نوں۔ سارا بندے ذرا باہر کریا جے۔ بلال جی، السلام علیکم۔ آہو۔ بلال اسلم گل، کپتان رائل کنگ USA، چھبا تھڑائی دا کپتان۔ بھائی، ایس ویلے ساڈے چوٹی دا کلب، پوری ورلڈ وچ کبڈی جگت دے وچ چوٹی دا کلب گنیا جان والا رائل کنگ USA۔ ہاں، طیب چٹھہ صاحب، میچ کرا لئیے شروع، اجازت اے؟ کراؤ جی ملک صاحب۔ اچھا بھائی، بھائی فریاد دے اعلان کر لئیے کہ بندے باہر چل جان، کوچ اک اک رہ جے۔ ودھ ہویا تے اسیں سپیکر چ کوڈی ڈک دینی آ، اللہ دے فضل و کرم نال۔ کوچ اک توں ودھ ہویا، بھائی شمس صاحب، دوجے بنے باجا بھاجی، کوچ اک توں ودھ ہویا تے کبڈی روکاں گے۔ میں سدھی سدھی گل آ، بھاویں غصہ کریو، بھاویں کوچ جو مرضی ناراض ہون۔ ریفری صاحب، مہربانی کر کے باقی بندے دا باہر چل جائے، بہت شکریہ۔ آپاں کبڈی ویکھن واسطے لوک ساڈے نال لائیو جڑے ہوئے نیں، پارس جی، بہت ساری دنیا کبڈی دے عشق تے پنجابی لہر تے اوہ ڈسٹرب ہوندے نیں۔ تے لوک لائیو دیکھن نیں لکھوآنے دا میلہ، کینیڈا، بیلجیم، ہندوستان چ بہہ کے، دبئی چ بہہ کے، سعودی عرب چ بہہ کے، اوہ فیر بڑے نیگیٹو اور گولڈن حرف لکھن لگ پیندے کمنٹس دے وچ۔ مہربانی کریا جے، آپاں گولڈن حرفاں توں بچیے۔ سر بہت شکریہ بھائی، ایتھے آ جاؤ ذرا۔ آپاں پچھاں، سارے پچھاں۔ چس کبڈی دا، چس کبڈی دا وی آیا ویرے۔ ہاں جی، ودھیا ویرے۔ اک کبڈی دا چس والے وی آئے، اک چس کبڈی the channel والے وی۔ لو جی، سیٹ کھڑ گئے دونے پاسے۔ تگڑا میچ اے، جھوٹیاں دے مقابلے ہون لگے ویرے۔ لو جی، ہن لگے گا پتہ کہ کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا اے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے ہن مور پیلاں پاؤ گا۔ بئی کیہڑا اے جو کڈھے ہن سانھاں نوں وی گھوریاں، تے ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پیندا اے۔ آساں ہن ہوندیاں نیں کس دیاں پوریاں۔ میدان کرے گا فیصلہ۔ اودھرلے بنے سخاوت رندھاوا، رانا راشی تیراں والا تیار بر تیار۔ دوجے دوجے بنے اسیں ویہندے پئے آں منگی خان پٹھان، ہمایوں والا، فیضان فتح سائی، اذان بالا، بالکل تیار بر تیار۔ میلہ لگا جو پھبن۔ بلال اسلم گل جی، رانا تیمور احمد خان صاحب مہمان معظم۔ حاجی عبداللہ ورک سپائیڈر مین اے، اوہدا ڈرائیور جتھے وی آ گڈی کولے چل جے۔ عبداللہ ورک سپائیڈر مین دا۔ فرش جی آ جاؤ، فرش جی آ جاؤ۔ جی، پے گئی جو پہلی کبڈی، کھرلاں دا پتر، پنڈ 55 برجاں، پنڈ حاجی بوٹے کھرل دا پتر، شاہین پرنس آف پاکستان بابر گجر دے کول ٹریننگ، زبیر کھرل نمبر دا کر گیا وادھا۔ شمس لطیف شاہی واسطے 1 نمبر گیا جو جوڑ۔ آ بھائی کیمرہ مین پچھاں جاؤ سر، پلیز تر پھر کے، پلیز یار، بیڑا غرق نہ کریو کوڈی دا، بہت مہربانی سر، بہت شکریہ۔ کبڈی پاؤن واسطے بندیشہ پتر، 49 جیم دے منڈا، پنڈ منڈے دا پنڈ، نبیل بندیشہ، پاکستان ایئر فورس نال واسطہ، ٹر پیا کبڈی پاؤن واسطے۔ چل پئی بندیشیا، اگے فیضان ساہی، ہمایوں والا، منگی خان پٹھان، اذان بالا، چاراں جاپھیاں the chain گھمدی پئی آ۔ فتح ساہی نے کیتی اک کوشش، ٹرائی، پر نمبر نبیل بندیشے دا۔ چل وی کاشی وٹو، صدر والے دی دھرتی، یاسر چیمہ انٹرنیشنل کھڈاری، اوہدا شاگرد اے، بولدا ہویا دھاوا کاشی وٹو، انٹرنیشنل کھڈاری، سیف اللہ جٹ سجی کنی پروفیسر شناور دا شاگرد اے، چودھری مرید حسین جٹ، غلام حسین جٹ ہوراں دا شیر، اور کھبی کنی رانا راشد، وچالے سخاوت رندھاوا۔ آیا رانا راشد، پٹھی پاؤن دی کوشش کیتی اے، پر پوائنٹ کاشی وٹو اپنی کلب دے کھاتے جوڑدا ہویا۔ مصعب سکندر ملک میدان دے وچ۔ ایہہ ملکاں نے ویرے جھنڈے گڈے ہوئے آ، ناں بنائے ہوئے کبڈی جگت دے وچ۔ مصعب سکندر ملک اے۔ آ دیکھ ذرا، پٹھان اور اذان والا، اوہدے نال ہمایوں والا اور فتح ساہی، فیضان فتح ساہی۔ آ دیکھ ٹکر ہوئی اے، آ دیکھ ٹکرے دیاں کوششاں اذان والے ولوں، پوائنٹ ملک مصعب سکندر دا۔ ادھر ملک مصعب سکندر، مہر طارق شہزاد سیال صاحب ولوں تیرے واسطے انعامات دیاں بارشاں۔ ادھر آ چیتیا، کبڈی پاؤن واسطے منڈا بالکل تیار بر تیار۔ گرو منڈے دا کاشی سندھو، ناں ساما جٹ، حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا۔ ایویں تے نہیں پنڈ پنڈ رولا جٹ دا، جٹ دے رولے۔ چڑھدی کلا دا منڈا نکلیا 47 منصوراں والا جٹ رندھاوا، سخاوت رندھاوا، رندھاوا، رندھاوا۔ او جھکدا پیا جیویں سجاد گجر نے چک لیا جد ریڈر پالے توں، پر نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ ادھر ریڈر تیرے واسطے مہر طارق شہزاد سیال صاحب دے انعامات صدقے۔ چودھری سرور گجر صاحب، حاجی سویٹس والے آ گیا۔ گجراں دا شیر میدان وچ پج گیا۔ آ دیکھ ذرا، منڈے دا بولیا دھاوا سمیں میدان دے وچ۔ چار سٹاپر، رانا آدی، منڈا راجپوتاں دا، اذان والا ہویا مورھے۔ آ دیکھ ذرا، آ راجن باسی جی، جسونت باسی جی، دیکھنا ذرا، پوائنٹ ہو گیا ایس سمیں رانے آدی دے کھاتے۔ آخری ریڈ لئی شانی گجر آ گیا ملک صاحب۔ چل پئی شانی گجر، اک واری فیر منڈا گجراں دا، نکی عمر چ وڈیاں ملاں ماردا پیا منڈا۔ چل پئی گجرا، بلال اسلم گل ویر، ویکھیں کبڈی، کوڈی، کوڈی، کوڈی۔ آ منڈا شانی گجر، شانی گجر، شانی گجر، نمبر گجر دا۔ اور رانا تیمور احمد خان صاحب ولوں چیچا طور تے 5000 روپے دی محبت۔ بہت شکریہ رانا تیمور احمد خان صاحب۔ کبڈی اسرار پپنی، پپنی ریڈ دے اتے اک واری فیر کبڈی، کبڈی، کبڈی الاپدا پیا، فتح ساہی نوں گھوردا، کدی ویہردا پیا منڈا بابے وکاس چٹھے نوں۔ دیکھنا پینا ایتھے ٹچ کنوں مارے گا منڈا۔ آہ ویکھو فیضان ساہی، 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 لگنا پتہ ہو گئے۔ جی۔ جناب مسٹر افضل حکیم صاحب، مزہ لیو کبڈی دا۔ ایدھرلے بنے فیر اک واری رندھاوا، اک واری فیر اسامہ جٹ، نمبر اسامہ جٹ دا، کاشی سندھو دے شیر دا نمبر گیا اک واری فیر شمس لطیف ساہی دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے رانا عاطف آتی راجپوت میدان چ کبڈی، کبڈی، کبڈی کردا پیا کہ ایہناں وچ کنا کو حوصلہ اے۔ اج میں زور طوفاناں دا ویکھ لینا، پر بالا کہندا طوفان پورا چڑھیا ہویا۔ نمبر رانے آتی دا، ایدھر رانا آتی تیرے واسطے انعامات، مہر عبدالغفور صاحب، مہر طارق شہزاد صاحب، مہر صدام سیال صاحب ولوں انعامات صدقے۔ چل وی تیمور علی خان جی، اج دے ساڈے پردھان جی، وڈے انعام پجے ساڈے تائیں۔ جناب تیمور خان جی، بہت محبتاں دا شکریہ۔ آ گیا شانی گجر، جناب مہر حاجی عمر حیات سیال جی، بہت زیادہ شکریہ۔ دیکھو ذرا کبڈی دیکھو، آہ دیکھ ذرا پوائنٹ شانی گجر جوڑدا ہویا، نویں نسل۔ اسرار پپنی، جیہنوں اج ٹچ موبائل نال مان سنمان ہونا اے، مہر حاجی غلام مصطفیٰ سیال ہوناں ولوں۔ مہر انتظار سیال جی، کبڈی دیکھیو ذرا۔ اسرار پپنی، آ لگا پٹھان، پریس دیکھ ذرا، آہ دیکھ پکڑ بنائی پٹھان نے، پوائنٹ جوڑدا ہویا اسرار پپنی ایس سمیں اپنی کلب دے کھاتے۔ ایدھر آپ اپنی مہر عبدالغفور سیال، مہر طارق شہزاد، مہر صدام سیال، مہر احمد شہزاد، پیر ظفر عباس نیکوکارا، مہر غلام مرتضیٰ سیال، انعامات دیاں بارشاں۔ کوڈی پاؤندا پیا منڈا میدان چ، اک واری فیر کوڈی، کوڈی، کوڈی کردا پیا۔ کھرلاں دا پتر، 55 برج، زبیر کھرل، اودھروں نکلیا سیف اللہ جٹ، کلیم اللہ دا ویرا، ٹر پیا منڈا، اوہ جاندا ای شوکدا، گڑ کھاندا، گنے چوپدا۔ ایدھر آ کھرلا، تیرے واسطے انعام بنن گے، سیال بردرز تیرے واسطے مان۔ کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ، چل پئی جٹا، نکی عمر چ وڈیاں ملاں مارن واسطے تیار بر تیار، ویردا پیا فتح ساہی نوں، گھوردا پیا منگی خان پٹھان نوں، ٹر پیا منڈا، اور ٹچ ماریا اور نمبر بڑے ودھیا طریقے نال اپنی ٹیم واسطے جوڑ گیا نبیل بندیشہ۔ ایدھرلے بنے مہر عبدالغفور صاحب، مہر احمد شہزاد صاحب، مہر طارق شہزاد، کبڈی کاشی وٹو دی۔ کاشی وٹو دا دھاوا ایس سمیں میدان دے وچ۔ چل تاں ذرا سخاوت رندھاویا، بغل دے جپھے پوتے نویں نسل دے وچوں اکو سٹاپر کر رہیا اے۔ اوہدا ناں سخاوت رندھاوا، رانا راشد، اڈدیاں سٹن والا سٹاپر اے۔ آہ دیکھ احمد جٹ لگا وچالیوں، احمد جٹ کلیم اللہ ہوناں دا بھائی۔ اور دیکھ ذرا کاشی وٹو دے موہرے کھڑیا، پر پوائنٹ ہو گیا کاشی وٹو دے کھاتے۔ چل وی مصعب سکندر ملک تیار بر تیار۔ چل ببر شیرا، بولیا ہویا دھاوا، چھولے چھولے پب دھردا ہویا۔ 210 ریوے لکھوآنے دی دھرتی تے اج سوہنا ماحول بنیا ہویا۔ منگی خان، آہ دیکھ ذرا منگی خان، آزاد والا، ہمایوں والا اور بابا چٹھا۔ آہ دیکھ منگی خان، ایہہ صفدر ناں دا ای اثر اے۔ اودھر استاد منگی، ایدھر منگی خان۔ آہ دیکھ ذرا ٹک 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 چلدی ہوئی گھڑی، بیتدا ہویا سماں اور جاندا رحمانی باج دی اکھ نال دیکھدا۔ پوائنٹ ہو گیا جافلین دے کھاتے، پوائنٹ ہو گیا۔ حاجی محمد احمد سیال، مہر شفقت سیال، تیرے واسطے انعامات دیاں بارشاں۔ ایدھر آ شہزادیا، مہر عبدالغفور سیال، مہر طارق شہزاد سیال، انعام بھردے پئے۔ کبڈی کون پائے گا؟ حاجی مہر جعفر سیال۔ ایدھرلے بنے کبڈی مہر صفدر سیال، آ پاؤن لگا کبڈی منڈا سیال بردرز، مہر شفقت سیال، نوجوان واسطے انعامات۔ کبڈی کون پائے گا؟ چودھری غلام دستگیر دیوکا جی، مہر احسان صاحب سیال، مہر فیصل سمن آباد فیصل آباد توں۔ ست بسم اللہ جی، دھن بھاگ جی آیاں نوں۔ رانا شاہ محمود خان جی، تیمور اختر خان جی، کبڈی دا ٹھٹھ لین لئی ساڈے پردھان پجے ہوئے، بہت زیادہ شکریہ۔ ابو ہریرہ، مہر ابو ہریرہ سیال جی، بہت بہت زیادہ شکریہ۔ سانھاں دے بھیڑ چل رہے آ۔ کہندا حکم تیرے بن ککھ نہ ہلدا، تاں جو چاہے سو ہوندا، جس نوں آپ دلیری بخشے اوہ میدان کھلوندا، تے مرداں دے ہتھ کاج سارے آپ خداوند سٹے، دنیا باغ ولی وچ مالی بوٹے لاوے پٹے۔ ایہہ رب سوہنے دے کم اے، پر محنتاں دے ثمر رب ضرور دیندا، کیتیاں محنتاں ضائع نہیں ہوندیاں۔ اج 210 ریوے لکھوآنہ دی دھرتی تے پیر ظفر شاہ نیکوکارہ جی، پیر مزمل شاہ جی، رائے صدر علی خان پروکا جی، بہت بہت زیادہ شکریہ۔ مہربانی کر کے ریفریز نال تعاون کرو، کوآپریٹ کرو۔ ریفری دی گل آخری تے حتمی گل اے، پلیز۔ مہربانی کرو، کبڈی رکن نہ دیا کرو سر، بہت شکریہ۔ ریفری دے نال تعاون کرو، کبڈی ریفری دے سر تے آ۔ ریفری کہندے آ، کدی وی کھڈاری نہیں وڈا ہویا، ہمیشہ کھیڈ وڈی ہوندی جو۔ مہربانی کریا جے، کھڈاری نہیں وڈا ہوندا، کھیڈ وڈی ہوندی آ۔ گراؤنڈ وڈا ہوندا، کھڈاری نہیں وڈا ہوندا۔ گراؤنڈ چوں بہت سارے کھڈاری گزر گئے نیں، بہت سارے آؤنے نیں۔ مہربانی کریا کرو، کبڈی چلن دیو۔ بہت بہت شکریہ۔ اک واری فیر رانا تیمور احمد خان صاحب، مہمانِ خصوصی، مہمانِ معظم سر، بہت شکریہ۔ چوہدری رانا شہاب چیئرمین صاحب، بہت بہت شکریہ۔ اور میرا ویر بلال اسلم گل، کپتان رائلز کنگز کبڈی کلب USA، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ ایہہ کی مسئلہ وا؟ ہاں جی، بلال اسلم گل جی، بہت زیادہ شکریہ۔ رانا شاہد محمود خان جی، جناب، ہاں جی، بلال جی، تن، تن، جناب، ٹھیک ہے، محبتاں۔ آ دیکھو ذرا، ساڈے تیمور اختر خان جی، بہت زیادہ شکریہ۔ اور جناب ساڈے رانا شاہد محمود خان چیئرمین شری والے والا، ساڈا ببر شیر راجپوتاں دا سلگ سپوت ہے، ہر میدان وچ ہک تن کے کھڑے ہون والا۔ کہندے نا، آپ پاسے دا سونا تے ٹومباں ورگے یار، اوتھوں پیر نہیں پٹدا جتھے سجن دین کھلار۔ بلال اسلم گل جی، بہت بہت محبتاں دا شکریہ۔ جی، بہت شکریہ جناب بلال اسلم گل ویر ولوں، اچیچا طور تے ساڈے بھرا ولوں، ویر چھوٹا اور مالک نے بہت وقت دتے آ، بہت عزت دتی آ۔ بھرا ولوں اچیچا طور تے 5000 روپیہ کمنٹیٹر واسطے مان آ۔ سربجیت سنگھ سبھا تہاڑا جی دا مان، بھرا بنیا ہویا، بانہہ بنیا ہویا سبھا تہاڑا جی دی۔ لو you زندہ باد بلال اسلم گل، بہت شکریہ۔ اور چوہدری شیر محمد تتلا صاحب، اک واری فیر جی آیاں نوں، خوش آمدید۔ میرے بھائی محمد رمضان، مہر محمد رمضان سیال ولوں جی آیاں نوں، خوش آمدید۔ حاجی عبدالغفور صاحب، لطف آ رہیا کبڈی دا، ابھی تو پارٹی شروع ہو رہی ہے۔ ہاں، بلال اسلم گل صاحب، پارس پینڈا لما دیکھ کدے وی نہیں ہنبھی دا۔ پارس پینڈا لما دیکھ کدے وی نہیں ہنبھی دا، بھاویں موہرے پہاڑ آ جائے، آپاں نہیں او کمبی دا۔ تے مرد منہ پھیردے نہیں ٹوئے ٹبے کھڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا ہے وڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا وڈیاں توں، جنہاں دے وڈے انکھاں منکھاں نال جیندے ہون۔ مہر غلام مرتضیٰ سیال جی، بہت زیادہ شکریہ تہاڈا۔ مہر غلام مرتضیٰ سیال جی، شکریہ۔ جناب شیر محمد، چاہے شیر محمد تتلا صاحب، رانا شاہد محمود خان جی، تیمور خان جی، محبتاں دا وڈا وڈا شکریہ۔ زندہ باد۔ جا سر، پلیز مسئلہ تھوڑا جیہا کلیئر کرو سر، بہت شکریہ۔ کبڈی چلن دیو ذرا، تہاڈی مہربانی ہے، ریفریز دے نال تعاون کرو۔ ایدھرلے بنے دوواں بنے کبڈی نوں سمجھن والے لوک نیں۔ ایدھرلے بنے شمس لطیف ساہی، سابق انٹرنیشنل کبڈی کھڈاری، کئیاں ورلڈ کپاں چ پاکستان دی نمائندگی کیتی، کپتانی کیتی پاکستان آرمی دی، شمس لطیف ساہی۔ اور میں ویہنا پیا نواز باجے ورگے ناں، کاشی سندھو ورگے کوچ پاکستان آرمی دے میدان دے وچ نیں۔ استاد میں ویہنا پیا فریاد علی جٹ، کوچ پاکستان ایئر فورس، میدان دی رونق نیں۔ برائے مہربانی کبڈی چلن دیو۔ بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ چوہدری یامین والا صاحب، میرا وڈا بھائی، کبڈی دے وچ اک درویش کبڈی کوچ ساڈے، محبتاں دا شکریہ۔ جناب چوہدری یامین والا صاحب، چوہدری شاہ جہاں والا جی، محبتاں دا شکریہ۔ حاجی عبدالغفور سیال صاحب، بہت زیادہ شکریہ۔ حاجی عبدالغفور سیال صاحب ساڈے، بہت محبتاں۔ مہر انتظار حسین سیال صاحب، میچ سٹارٹ ہے۔ ہاں، تہاڈے گھوڑیاں دا وی اپنے شوق ہے۔ ایہہ پنجابیاں دے وکھرے شوق کہ بنھیاں نیں پگاں، اسیں کیتی سرداری، کوڈی دے میدان وچ دیکھ جی داری، شوق نال بندے ہاں کوڈی دے کھڈاری، ماں کھیڈ کوڈی سانوں جان توں ہے پیاری۔ آیا شانی گجر۔ چل پئی کبڈی پاؤن واسطے منڈا 208 ریوے والا گجر، شانی گجر میدان دے وچ کبڈی، کبڈی، کبڈی الاپدا پیا۔ سخاوت رندھاوے کنی تے دوجی کنی رانا راشی، دوویں جاپھی کرڑے، دوویں جاپھی منے پرمنے، انٹرنیشنل کنیاں، بلے بلے ہوئے گی میدان دے وچ۔ 210 ریوے لکھوانے the ground, سخاوت رندھاوا، 47 منصوراں والا جٹ، ادھر 208 والا گجر۔ آ جاندا ای، آ جاندا ای نمبر گجر دا۔ ایدھر آ گجرا، تیرے واسطے انعام۔ نمبر کدھر گیا؟ نمبر جاپھی دا۔ سخاوت رندھاوا، ایدھر آ۔ حاجی مہر ظفر سیال، تیرے واسطے انعامات۔ حاجی شفقت سیال صاحب ولوں تیرے واسطے انعامات جان گے۔ چوہدری حاجی عبدالغفور سیال صاحب ولوں تیرے واسطے انعام۔ سخاوت، ایدھر آ، کبڈی ویکھنی پئے گی۔ رانا آتی، اک واری فیر کھیڈ میدان دے وچ کوڈی۔ او لوایا منڈے نے، جیو والیا، ادھروں لک بھر گیا جاپھی۔ بابا وقاص چٹھا، متیانی والا جٹ، یاسر چیمے دے کول ٹریننگاں۔ لگنا پتا، لگنا پتا کہ بھجنا جان چھڈا کے بہت اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، میل پے جے۔ بنے نہ کی مجال اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جائے، اس رکھ نوں کدے نہ ہوش آوے۔ جس جس رخ اتے امر ویل پے جائے تے نکل جان خرمستیاں سب پارس، ناقوس تے جدوں نکیل پے جائے۔ مہر حاجی عبدالغفور سیال صاحب، مہر حاجی عبدالغفور سیال صاحب، ملک صفدر شاہ دے، دیکھیں زبیر کھرل دا دھاوا اور ٹچ۔ اصغر علی اچھو کہندے پوائنٹ جیہڑا ایس سمیں ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ ایس سمیں ہاں جناب، مکھوآنے دی چھوٹی جیہڑی آ، اوہ توڑی والی دھڑ دے کولے چل جاوے۔ آ گیا نبیل بندیشہ، عامر شکیل بندیشے دا شاگرد اے۔ آ گیا سفیان گل دا ویرا۔ آ دیکھ منگی خان، بابا وقاص چٹھہ، ہمایوں والا، اذان والا، کیہڑا اگے ہوندا؟ آ دیکھدے آں اڈدی ہوئی دھوڑ، لگدے ہوئے زور، اذان والا۔ آ چودھری یامین والے دا شیر، آ دیکھ بیریا، بیریا، پر پوائنٹ نبیل بندیشے دا۔ نمبر نبیل بندیشے دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے کاشف بٹو، تر پیا صدر والے والا وٹو۔ شمس لطیف ساہی ولوں کردا پیا ریڈ، سانجھے پنجاب ولوں کردا پیا ریڈ۔ وٹوآں دا پت، یاسر چیمہ منڈے دا گرو، رانا راشی ویہردا پیا۔ ایدھر جٹاں دا پت ثقافت رندھاوا، وچ احمد جٹ تے سیف اللہ جٹ۔ اوہ منڈے نے دھون تے بانہہ دھری آ، تر پیا نال گتم گتی، بھیل، تجربہ، زور، کٹ وڈ پوری، بلے بغل چ بازو دتا منڈے نے، پر نا، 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 وٹو رندھاوا، وٹو رندھاوا۔ پوائنٹ ہو گیا۔ سخاوت ایدھر آ، سخاوت ایدھر آ۔ میں جیویں کہندا ہوندا، ایس ٹائم پاکستان دے وچ بغل دا جپھا کرن والا واحد ساڈا سٹاپر ایہہ سخاوت رندھاوا۔ آہ دیکھ ذرا، مصعب سکندر ملک اے اور موہرے ہو گیا ہمایوں والا۔ حاجی مہر ظافر سیال ہوراں لو اپنا نام سٹیج تک جا۔ آہ دیکھ ذرا ڈکرے دیاں کوششاں، ہمایوں والا، یوسف والے دا شیر، اٹھ چک پنج گرائیں دی دھرتی۔ آہ دیکھ ذرا مصعب سکندر ملک the point ہو گیا۔ شاہدہ رحمانی کہندا پوائنٹ ایس سمیں جڑدا ہویا کلیم اللہ جٹ ہوراں دی کلب دے کھاتے۔ پیر ظفر شاہ نیکوکارا، پیر مزمل شاہ جی، پیر صدام نیکوکارا جی، بہت زیادہ شکریہ۔ چودھری عطا محمد دیوکا، میرا شہزادہ ویر، چودھری عطا محمد دیوکا جی، سواد لے کے اسرار پپڑی۔ جناب چودھری غلام مصطفیٰ دیوکا، مہر احسان سیال، کبڈی پے گئی اسرار پپڑی دی، پپڑی کبڈی۔ ایدھر تے پراں ہٹو فیر۔ نوجوان اسامہ جٹ، آ دیکھنا اک واری فیر کاشی سندھو دا اسامہ، او لا کے پراں مارا۔ آپ کیا کرتے ہو؟ پلیز میرے پیچھے نہ بھاگو اتنا، اوکے؟ سمجھ کیوں نہیں آ رہی آپ کو؟ تاڑیاں تے مارو۔ کبڈی میلہ لکھوآنے دا، کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ، پاکستان ایئر فورس، تر پیا جٹاں دا پت اک واری فیر، چیٹکا جیہا جثہ، اکمل شہزاد ڈوگر ورگی ٹور منڈے دی، کوڈی، کوڈی وقاص چٹھے نوں، ویہردا پیا منڈا منگی خان پٹھان نوں، اذان والا، استاد یامین والا نکلیا، شیمیاں والا پٹھان، پٹھان نعیم خان پٹھان، لاہور نہ کہندے منگی پٹھان، جوڑا کر لیا منڈے نے قابو، پکا ہتھ جی پٹھان صدقے۔ آ پٹھان کبڈی کھیلتی ہے۔ حاجی مہر ظافر سیال، میرے ویر مہر غلام مرتضیٰ سیال، حاجی عبدالغفور سیال، صدام سیال، عامر شہزاد سیال ولوں انعاماں دیاں بارشاں۔ کبڈی پائے گا راں ابرار کھرل۔ زبیر کھرل اے، حاجی بوٹا کھرل اے، 55 برج والے، اوہناں دا شیر۔ آہ دیکھ سیف اللہ جٹ کھڑا اے، رانا راشد کھڑا اے، احمد جٹ کھڑا اے، سخاوت رندھاوا کھڑا اے، اک توں اک چنگا سٹاپر اے۔ رانا راشد ڈھڈ جیہی ماری اے، موہرے ہویا، پر زبیر کھرل اے۔ آہ دیکھ ذرا، آہ کلوندر وانگوں، دھرمپوریے وانگوں ریورس گیئر لا کے پوائنٹ the وادھا کیتا اے زبیر کھرل نے۔ اگلی ریڈ تے رانا آتی، پت راجپوتاں دا، 210 روپے لکھوآنے دی دھرتی تے اج دھن دھن کراؤندا ہویا ہمایوں والا۔ اوہ دیکھ ذرا بابا وقاص چٹھہ، ہمایوں والا موہرے ہویا، پر پوائنٹ رانا آتی جوڑدا ہویا۔ رانا آتی، ایدھر آ جا، تیرے واسطے انعامات شہزادیا۔ ایدھر آ۔ ببر شیرا سیال بردرز، تیرے واسطے انعام۔ حاجی عبدالغفور سیال، مہر شفقت سیال، مہر ظافر سیال۔ کبڈی پاؤندا پیا منڈا شانی گجر، گجر پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گرتی۔ شانی گجر دا دھاوا، شانی گجر دا حملہ۔ میدان دے وچ جاپھیاں تے ویہردا پیا منڈا۔ صدقے، صدقے۔ اوہ ویکھو اک واری فیر سیف اللہ جٹ، سیف اللہ جٹ، 205 ریبے وزیر والا۔ جی او جٹا، جٹ، اوہ کہندے نیں جٹ دی یاری تے توت دا مچھا۔ ایہہ ڈبے جیہڑا اوکھے ٹٹدے نیں۔ بلال اسلم گل جی، نمبر۔ چودھری تیمور علی خان صاحب، اج دی پریا دے پردھان، اج دی جنج دے لاڑے مکھ مہمان، چیف گیسٹ ہے، اوہناں ولوں اس ایونٹ لئی 50,000 دا یوگدان، 50,000 دا حصہ۔ چوہدری تیمور علی خان جی، محبتاں دا بہت بہت زیادہ شکریہ، اپنی سانجھ دا، اپنی رلت دا بہت بہت زیادہ شکریہ جیہڑی تسیں سانجھ کیتی ہے کبڈی دے نال۔ چوہدری تیمور علی خان جی، 50,000 روپیہ اس ایونٹ واسطے۔ رانا شاہ محمود خان، the one and only, Chaudhry شیر محمد تتلا جی، ساڈے سٹیج دی زینت، محبتاں پریتاں سانجھیاں کردے ہوئے۔ اور میرے بھائی مہر طارق شہزاد سیال، مہر غلام مرتضیٰ سیال ولوں آؤن والے مکھ مہمان چوہدری احمد شہزاد لونا، چوہدری محمد نواز لونا جی، جی آیاں نوں، خوش آمدید۔ اسامہ جٹ، اسامہ جٹ نے بول تا دھاوا۔ کاشی سندھو دا سپر سٹار کھڈاری آ سیف اللہ جٹ۔ کل والے میلے چ آخری سٹاپ کر کے جیتو کیتا۔ آہ دیکھ سخاوت رندھاوا، آ بھائی وڈے بھائی نوں چھیڑ بیٹھا، وڈے مل نوں چھیڑ بیٹھا سخاوت رندھاوا۔ پر پوائنٹ اسامہ جٹ دا، مصعب سکندر ملک۔ چل پئے کبڈی پاؤن واسطے بڈھے چکی دا شیر، ملک بنیامین دا ویرا، ریڈ تے ملک مصعب سکندر۔ کبڈی، کبڈی والا آپدا پیا منڈا، ٹچ ماریا منگی، پیچھے ہٹو۔ کیا کرتے ہو خان، آپ کبڈی کھیلتے ہو؟ میں بھی کبڈی کھیلتا ہوں۔ صدقے نمبر ریڈر دا، نمبر ریڈر دا، نمبر ملک مصعب سکندر دا۔ کبڈی پاؤن واسطے راج زبیر کھرل، شمس لطیف ساہی ولوں منڈا اٹیک کردا پیا۔ اک واری فیر کھرلاں دا شیر پتر، 55 ریڈ تے برجا منڈے دا پنڈ، حاجی بوٹے کھرل دا پتر، بابر گجر دے کول ٹریننگاں۔ آہ ویکھو اک واری فیر سیف اللہ جٹ، پر نمبر راج زبیر کھرل دا۔ ایدھر کھرلاں حاجی عبدالغفور کھرل، جا مہر غلام مرتضیٰ کھرل، مہر شفقت کھرل تے حاجی غلام مصطفیٰ سیال صاحب۔ چوہدری مہر شفقت سیال صاحب۔ مہر حاجی عبدالغفور سیال جی، مہر محمد نواز سیال جی، مہر حاجی عمر حیات سیال صاحب، مہر نوبہار سیال صاحب، مہر ممتاز سیال صاحب، بہت زیادہ محبتاں دا شکریہ۔ اور بلال اسلم گل جی، لو you, وڈا ٹرک بھر کے تہاڈے واسطے۔ چوہدری شیر محمد تتلا جی، رانا شاہد محمود خان سدا بہار چیئرمین، راجپوتاں دی پگ شینہہ والے والا ببر شیر راجپوت اور تیمور علی خان صاحب ولوں 50,000 روپیہ اس ایونٹ لئی، محبتاں دا بہت زیادہ شکریہ تیمور علی خان صاحب۔ اور جی پارس جی، اک بڑے محسن اس میلے دے، اس میلے نال پیار۔ پہلاں میں پوائنٹ دسدا کہ اس ٹائم 17 نمبر نیں شمس لطیف ساہی اور 18 نمبر نیں 205 ریڈ وزیر والا۔ اک نمبر دا فرق آ، ادھے پوائنٹ the فرق آ۔ اور ساڈے بڑے خوبصورت دوست، ساڈے بڑے پیارے متر چوہدری خادم حسین دیوکا صاحب، پنجاب پولیس، اوہناں دی ایہہ پیلی چ آپاں گراؤنڈ ترتیب دتا۔ پچھلے دنوں بڑی محنت کیتی اس میلے واسطے، لیکن کہندے، آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا ہے، پل کی خبر نہیں۔ پروردگار اوہناں دے درجات نوں بلند کرے، جنتاں چ بہت اچا کر دیوے۔ بہت پروردگار اپنے حبیب دے صدقے اوہناں دے درجات بلند فرمائے۔ چوہدری خادم حسین دیوکا صاحب، ایہناں نے اور بہت شکریہ ادا کراں گے چوہدری صدی احمد دیوکا صاحب، چوہدری ظہور احمد دیوکا صاحب اور چوہدری عطا محمد دیوکا صاحب، چوہدری غلام دستگیر دیوکا صاحب۔ سر، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ 17.5 تے 18 دانش، میلہ تے پورا بنیا۔ آہو، میلہ کہندے بن گیا، میلہ بن گیا۔ اج تے کہندے بالکل میلہ عین کہندے ٹکانے دا بنیا ہویا ای اے۔ کبڈی کپ کہندے سیالاں دا کہندے وڈا چل رہیا۔ آہو، جتھے کہندے بناں چلھیاں توں اگ نکل رہی اے۔ بلال اسلم گل، بھرا ساڈا کہندے لہندے پنجاب دا مان اے، دنیا کبڈی دی جند جان اے۔ اک گل تے پکی آ بلال بھرا، جو توں لہندے پنجاب دی کبڈی دی سیوا کر دتی نا، ایہہ کہندے ساری زندگی ایہہ سنہری پنیاں تے کر کے لکھی جانی اے کہ جاندا اے جیہنوں جگ سارا مترو، کبڈی the brand اے شبہ تھیاڑا مترو۔ ایہہ شبے تھیاڑے دا کہندے مان اے بلال اسلم گل۔ اسلم گل دے کہندے آہ کہندے ہیرے پت نیں، ہاں کبڈی نوں کہندے کہ ہیرے دا روپ دتا اے۔ ایہہ بھرا دا بہت وڈا دھنواد اے، جیہنے کہندے کل، جیہنے کہندے پچھلے دناں دے وچ امجد شینے جٹ نوں، اویس کنگ نوں، میاں مقدس نوں تے چھوٹے ویسی نوں کہندے ہاں جھوٹے ون ٹو وی دتے اے۔ اور پچھلے میلے تے رانا ابرار بھالو نوں، نظر باز چلٹو نوں رائز کنگز کبڈی کلب ولوں بلال اسلم گل ویر نے اوتھے 125 موٹر سنمان کیتے نیں۔ کل چھوٹے اویس نوں، اویس کنگ نوں، میاں مقدس نوں اچیچا طور تے سربجیت سنگھ سبھا تھیاڑا جی نے محبت پائی آ، رائز کنگ نے پیار پایا، 125 موٹر سائیکل سنمان کیتے گئے نیں۔ بلال اسلم گل ویر نے پوری دنیا چ ایہناں ویراں بھراواں نال پیار کر کے دس چھڈیا کہ نیوزی لینڈ، کی آسٹریلیا، کینیڈا، امریکہ تک نوجواناں دی رسائی بنائی آ۔ بہت بہت۔ بہت تھینکس، زندہ باد۔ ایدھر کبڈی شروع کریے۔ ایہناں نے توڑی والیاں کہندے پنڈاں سر تے رکھیاں سی نا، جنہاں کھڈاریاں نے، ایہہ بلال اسلم گل نے کہندے اوہناں دے ٹچ ای کہندے امریکہ دے وچ، کتے نیوزی لینڈ وچ، کتے انگلینڈ دے وچ۔ جدوں پچھلا ورلڈ کپ کہندے ٹاکا نینی گرو گھر دیاں گراؤنڈاں دا کہندے ورلڈ کپ جتیا چھبے اختیار دی ٹیم نے، اوتھے وڈی گل بات کہندے بلال اسلم گل نے کیتی اے۔ ایہہ کہندے پہلا کپتان اے جیہنے نیوزی لینڈ دیاں کہندے وڈیاں گراؤنڈاں، ٹاکا نینی گرو گھر دیاں گراؤنڈاں وچوں ورلڈ کپ جت کے اک لہندے پنجاب دا نام اچا کیتا اے۔ تے چھبا تھیاڑا کہندا ساڈا وس نہیں چلدا، نہیں تے اسیں ایس سال لہندے پنجاب وچوں اک جہاز ہور پلیئر the کڈھاں گے۔ زندہ باد جی۔ اور حاجی محمد جعفر سیال صاحب، مہر محمد رمضان سیال صاحب، مہر محمد شفقت سیال صاحب، میرے بزرگ تشریف فرما نیں حاجی جعفر سیال صاحب، سر بہت شکریہ، سو تھینکس۔ جڑیے کھیڈ میدان دے نال۔ آ پے گئی کبڈی نبیل بندیشے دی، بندیشیاں دا پت اک واری فیر کبڈی دے بارے تے، فیر کبڈی، کبڈی، کبڈی الاپدا پیا۔ منگی خان پٹھان ول جاندا پیا، کدی فیضان ساہی ول، فیضان ساہی نوں ٹچ ماریا اور نمبر نبیل بندیشہ اپنی ٹیم واسطے جوڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر شانی گجر بتیاں والیاں نوں ٹردا پیا، پولیا پولیا پباں دے نال فضل حق گجر دا اشارہ ہوندا پیا۔ گھڑی دے 30 سیکنڈ ہو گئے سٹارٹ۔ کوڈی کوڈی کردا پیا شانی گجر۔ جاپھی چار، آؤندے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی، سمجھ گئے آں تیری ادا راٹھا۔ احمد جٹ، کلیم اللہ دا ویرا، احمد جٹ، احمد جٹ، شادا رحمانی دسے گا نمبر جاپھی دا۔ ڈبل ٹچ، ریڈر دی غلطی متھی گئی آ، نمبر جاپھی دا۔ آہ نمبر کہندے کلیم اللہ جٹ دے بھرا دا ہو گیا، نمبر کہندے احمد حسن جٹ دا ہو گیا۔ پیندی ریڈ، ایہہ کہندے مصعب سکندر ملک کہندے بڈھے چک والا کہندے کبڈی کبڈی کردا ہویا اے۔ جاپھی چار مننے پرمننے تیار بر تیار اے کہ مل پین سریراں دے، جنہاں لائیاں محنتاں اٹھ کے، ہا دھن زور جواناں دا، ہا لین بھریا میلہ لٹ کے۔ ایہہ تے اڑیل گھوڑے نیں، ہا کری جاندے نیں منمانی، ہا راجے کھل جٹ پچھے، ہا لڈیاں پاؤندی ویکھ جوانی۔ ہا نمبر کہندے، آ کہندے مصعب ملک سکندر دا کہندے ہو گیا اے۔ ایدھر آیا جی عبدالغفور سیال صاحب، مہر رمضان سیال صاحب تے کہندے نال غلام مرتضیٰ سیال صاحب، مہر جعفر سیال صاحب، اوہناں ولوں مصعب بنا کے نام لیا جائیے۔ تے چھبے تھیاڑے بھرا ولوں میرے لئی بہت وڈے مان اپڑے بلال گل اوہناں ولوں، بہت وڈے پیار ستکار اپڑے بلال اسلم گل ہوناں ولوں۔ آ پیندی ریڈ، ایہہ جٹ پریوار دا ببر شیر اے، ایہہ ساما جٹ اے، ایہہ کاشی سندھو دا چیلا۔ تے نمبر کہندے فیر ایہہ کہندے سامے جٹ نے کہندے اپنی ٹیم لئی جوڑیا۔ آ کہندے شادے کمار دی بسم اللہ فیصلہ کہ نمبر سامے جٹ دا۔ جی ملک جی۔ جی کبڈی پاؤن واسطے رانا آدی، اک واری فیر پٹاں تے ماردا تھاپیاں، پٹ کھڑکاؤندا، نالے بھنگڑے وی پاؤندا، فیر بتیاں چ جا کے اتے باہلا بکدا، باہلا بکدا۔ اودھر وی ارشد ڈوگر لائن تے پوری ذمہ داری، اذان والا، رانا آدی، نمبر تو رانے عاطف کا، نمبر رانے عاطف دا۔ کبڈی پاؤن واسطے منڈا ٹر پیا فیر راز بہر کھرل، بگا نشو پنڈا، لس لس کردی پئی منڈے دی جوانی۔ کون کرے گا دلیری منڈے نوں ڈکن دی؟ کون کرے گا ہمت؟ راز بہر، راز بہر کھرل، اگلے بنے سیف اللہ جٹ، 2 نمبر توں احمد جٹ نوں ہویا ٹچ۔ ریفری صاحب دا اشارہ، نمبر ریڈر دا، نمبر راز بہر کھرل دا۔ ایدھر آ کھرلا، حاجی عبدالغفور سیال صاحب تیرے واسطے مان، مہر غلام مرتضیٰ سیال تیرے واسطے مان، پیر ظفر عباس نیکوکارا تیرے واسطے انعامات دیاں بارشاں۔ کوڈی پے گئی اودھرلے بنے پپنے دی۔ اور ریڈ کہندے پپنی دی پے گئی اے۔ مہر امتیاز سیال ولوں وڈے وڈے نام آئے آ۔ پیر ظفر شاہ، ایہہ کہندے ایہناں ولوں نیکوکارا جی، ایہناں ولوں بہت وڈے مان آئے آ۔ ہا پیندی ریڈ پپنی دی تے نمبر کہندے پپنی دا ہو گیا اے۔ نمبر کہندے ہاں پپنی دا، پپنی دا ہو گیا اے۔ 1 لکھاں جیہاں کہندے کیتا وادھا کہندے سراڑ پپنی نے کہندے اپنی ٹیم لئی۔ آ کبڈی کپ ایہہ آؤندے سال تیکر کہندے اس گلیاں وچوں آواز، کہندے لکھوآنے دیاں گلیاں وچوں آواز تھاڑ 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 دی آؤنی اے۔ اس علاقے دے نیانے وی اج کہندے منجیاں توں بھڑک بھڑک کے ڈگدے ہونے آ۔ ایہہ حاجی غلام مصطفیٰ سیال اوہناں دا کبڈی کپ اے۔ ایہہ حاجی عبدالغفور سیال جی اوہناں دا کبڈی کپ، ایہہ مہر رمضان سیال جی اوہناں دا کبڈی کپ کہندے چل رہیا اے۔ تے نمبر ایہہ جٹ پریوار دا کہندے، ایہہ ساما جٹ 1 لکھاں جیہاں کہندا کر کے وادھا۔ تے ریڈ استاد جی نبیل دی پے گئی، چکیوں میک تے آ جاؤ اوتھے ای۔ چل بھئی بندیشیا، پا دے ہاں کبڈی کہ پڑ لگا تے دوواں وچوں اک نوں ڈگنا پینا ای۔ بھاویں لکھ نے لوک ونگارے، تیرے وی تے میرے وی۔ نبیل بندیشہ، نبیل بندیشہ، نبیل بندیشہ۔ ٹچ ماریا اذان بالے دے نال، اور بڑا ہس کے ہسدا ای رہندا، نالے نخرے جیہے کردا، تائیوں تے زمانہ ایہدی کھیڈ تے مردا۔ ادھر آ بندیشیا، مہر شفقت صاحب دے کول، مہر رمضان صاحب دے کول، تیرے واسطے انعام۔ ادھر آ شہزادیا، کبڈی پے گئی راز زبیر کھرل دی۔ اک واری فیر شمس لطیف ساہی، سانجھا پنجاب کبڈی کلب، کہندے حاجی خورشید عالم سندھو صاحب نال میرا بھراواں ورگا یارانہ۔ او ہو گیا ٹچ، لگنا پتہ، زور، دھکا، او منڈا جاندا ای شوکدا، نمبر راز زبیر دا۔ ہاں، نمبر کہندے زبیر کھرل دا ہو گیا، نمبر کہندے۔ ایہہ کہندے 55 برج والا کھرل، ایہہ حاجی بوٹے کھرل دا کہندے جھوٹے ورگا پوت اے۔ جناب پیر ظفر شاہ جی نیکو کھرل جی، بہت وڈا دھنواد اے۔ نال کہندے جناب حاجی عبدالغفور ہاؤس سیال جی، ایہہ کہندے نال کہندے مہر محمد نواز سیال جی، بہت بہت وڈا دھنواد ایہناں ویراں دا۔ تے نمبر ایہہ مصعب ملک دا ہو گیا، 1 لکھاں دے انک دا کیتا وادھا۔ کہندے آ کہندے تارے نکل آئے اے، رات پے گئی اے، لائٹاں جگ رہیاں اے، پلیئر گراؤنڈ وچ اے، ہن تے ملک جی اگ نکلنی باقی اے۔ جی، اگ تے چنگیاڑے تے پورے نکلدے پئے آ، اتوں تارے ویہندے پئے نیں، تھلے دھرتی ہلدی پئی آ۔ اسامہ جٹ دی ریڈ، حاجی عبدالغفور سیال صاحب دیکھیو، مہر نواز سیال صاحب دیکھیو، کبڈی، کبڈی، کبڈی۔ احمد جٹ، اسامہ جٹ، پر نمبر اسامہ جٹ دا، نمبر اسامہ جٹ دا، نمبر اسامہ جٹ دا۔ کبڈی رانے آتی دی، اک واری فیر۔ اور ریڈ کہندے رانے آتی دی کبڈی پے رہی اے۔ اج کہندے اس گراؤنڈ وچ دو ٹچ موبائل دتے جانے اے۔ اک کہندے فیض لونا ساڈا انٹرنیشنل ریفری تے دوسرا موبائل کہندے اسرار پپنی نوں، حاجی غلام مصطفیٰ سیال تے مہر امتیاز سیال، ایہناں ولوں کہندے دو ٹچ موبائل کہندے دتے جانے اے۔ تے فیض لونا وی کہندے سردیاں نوں رضائی وچ بہہ کے لائیو میچ ویکھیا کروگا۔ ایہہ وڈے ٹچ موبائل کہندے ایہہ سنمان کیتے جانے اے۔ پیندی ریڈ آ، گوانڈ پنڈ والا کہندے شانی گجر آ گیا ملک جی۔ آ ریڈ ایہہ شانی گجر اے، مولوی تے گجر دا چیلا اے۔ امب امب ہوندا، کیلا کیلا ہوندا، بھیڈ بھیڈ ہوندی، لیلا لیلا ہوندا، ٹرک ٹرک ہوندا تے ٹھیلا ٹھیلا ہوندا تے گرو گرو ہوندا تے چیلا چیلا ہوندا۔ گرو گرو ہوندا۔ ادھرلے بنے ہک نہ ہک، بانہاں چ بانہاں، زور، ہندے نیڑے، نمبر ریڈر دا، نمبر شانی گجر دا۔ ادھر آ، ادھر آ، حاجی عبدالغفور سیال تیرے واسطے مان، حاجی عبدالغفور سیال، مہر غلام مرتضیٰ سیال، پیر ظفر عباس نیکوکارا، انعام ونڈدے پئے مہر محمد نواز سیال۔ کوڈی پے گئی نبیل بندیشے دی، بندیشیاں دا پت۔ اک واری فیر کبڈی دے وارے تے ٹچ ہویا۔ ریفری اصغر علی اچھو صاحب دسن گے صورتحال کی اے۔ پپنی دی کبڈی، پپنی دی کبڈی، نمبر پپنی دا۔ اج اس منڈے نوں ٹچ موبائل دے نال حاجی مہر غلام مصطفیٰ سیال جی ولوں اچیچا طور تے سنمان آ۔ ادھروں کبڈی پے گئی آ، ادھروں کبڈی پے گئی۔ اک واری فیر راز زبیر کھرل، چوہدری محمد اکرم ایڈووکیٹ۔ آپ ویکھیا جے سر کبڈی، چوہدری محمد اکرم گجر صاحب، پر نمبر ریڈر دا، شاطر رحمانی دا اشارہ، نمبر کبڈر دا۔ آؤ خادم جٹ جی، عرفان جٹ ہوناں ولوں سیف اللہ دے کہندے اک جفے دا 5000 دتا جانا اے۔ ہاں، جٹاں ولوں کہندے وڈے اعلان اے۔ عین کہندے خادم جٹ جی تے نال کہندے عرفان جٹ جی، اوہناں ولوں کہندے ہاں 5-5 ہزار دتا جانا اے۔ ادھر گجر فیملی ببر شیر، ہاں جی آیاں نوں آکھدے بہت وڈا دھنواد ہو گیا۔ پیندی ریڈ، ہاں کھیڈ دے میدان وچ کہندے ایہہ نبیل بندیشہ کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ جافی چار بنے پر بنے تیار بر تیار آ۔ ایہہ ٹکر کہندے نعیم خان پٹھان، ایہہ نتیاں والا کہندے سردار ذوالقرنین ڈوگر، ایہہ مان کردا ایہدی کھیڈ تے۔ ایہناں دی یاری کہندے ایہناں نوں بھرا بنا گئی اے تے گرو وی کہندے ذوالقرنین ڈوگر نوں مندا کہندے نعیم خان پٹھان۔ ایہہ کہندے منڈے ڈشکوٹ والے دلاں تے راج کردے آ۔ ہا پیندی ریڈ، ایہہ کاشی سندھو دا چیلا اے۔ اسامہ جٹ وی بہت امپروو کردا پیا پیروں پیر کبڈی دے وچ۔ ایہہ نوجوان وڈیاں میلیاں دا شنگار بنی جان ڈیا پیروں پیر۔ مالک سلامت رکھے، پروردگار چڑھدی کلا چ رکھے۔ چل فیر منڈا، کبڈی پے چکی اے منڈے دی، اسامہ جٹ دی۔ فیر جٹ نوں جٹ ویڑھ کے لگا، جد لوہا کٹدا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیلے حوصلیاں دی جت ہونی، مل پینا نہیں پھوکے للکاریاں دا۔ حاجی مہر عبدالغفور سیال، انعامات دیاں بارشاں۔ کوڈی پے گئی منڈے ملک مصعب سکندر دی۔ ایدھرلے بنے ملک مصعب سکندر دی کبڈی اور پیر ظفر عباس نیکوکارہ جی ولوں انعامات ودھدے پئے نیں۔ کبڈی پے گئی منڈے ملک مصعب سکندر دی۔ جناب لئی 1000 روپیہ پیر ظفر عباس نیکوکارہ صاحب، سر بہت شکریہ۔ سادات دا سو thanks, بہت بہت شکریہ کہ گھر سب توں اچا سادات دا اے، اچا ایس توں ہور گھر بار کوئی نہیں۔ کبڈی دا زبیر دی۔ اور ریڈ کہندے پاؤن نوں آ گیا زبیر کھرل کہندے۔ جدوں شاہ کوٹ توں کہندے سانگھڑ روڈ تے جائیے، پہلے پنڈ آؤندا کہندے ٹوانہ، ٹوانہ توں بعد کہندے دھاروال، فیر کریالے، فیر کہندے آہ مڑدے کہندے پنڈ نوں سڑک کھبے ہتھ نوں جاندی 55 برج سیم والی، ایہہ اوس پنڈ توں کہندے چل کے آیا۔ ایہہ کہندے زبیر کھرل اے۔ جناب پیر ظفر شاہ جی نیکوکارہ جی، جنہاں ولوں کہندے بہت وڈے پیار آئے آ۔ ایہناں نے کہندے شروع توں کہندے ایہہ بلاریاں دا پورا مان تان کیتا۔ جناب پیر ظفر شاہ جی نیکوکارہ جی، جنہاں ولوں کہندے بہت وڈے مان آئے آ۔ رانا تیتر آ گیا اپنا۔ جناب حاجی ایدھر کہندے جناب ساڈے حاجی عبدالغفور سیال جی، اوہناں ولوں انعام اے۔ حاجی غلام مرتضیٰ سیال جی اوہناں ولوں تے جناب مہر رمضان سیال جی اوہناں ولوں کہندے آ کے انعام اے۔ اور ساڈے مکھ مہمان جناب غلام دستگیر جیوکا صاحب، بہت بہت thanks کہ جناب ولوں 20,000 روپیہ میلہ کمیٹی نال پیار کیتا گیا، چودھری غلام دستگیر جیوکا۔ ایدھر کبڈی اسامہ جٹ دی، جٹ بھیر بھیر کے پاؤندا پیا کبڈیاں، اڑ اڑ کے پاؤندا پیا کبڈیاں، گھور گھور کے پاؤندا پیا کبڈیاں۔ اوہ لگا منڈا نال اک واری فیر راجپوتاں دا پتر رانا راشی، راشی نمبر راجپوتا، ایدھر آ راجپوتا، مہر حاجی عبدالغفور سیال، مہر غلام مرتضیٰ سیال اور مہر محمد رمضان سیال۔ انعامات دیاں بارشاں تیرے واسطے، صدقے پیر ظفر عباس نیکوکارہ، لو جی زندہ باد۔ کبڈی پاؤندا پیا منڈا محمد اسرار، لاڈ نال کہندے پپنی، غلام چودھری مزمل سعید باجوہ جی، مزہ لیا جے منڈے دی کھیڈ دا۔ آ کوڈی کوڈی کردا پیا گبھرو، لگنا نعیم خان پٹھان، منگی خان پٹھان لگیا نکل کے، دلیری کر گیا، گٹ پھڑدا، قینچی کدی ماردا اے، کری جاندا اے سائی پریشان جاپھی۔ منگی نام اے دلیر اس گبھرو دا، صوبہ پنجاب دا ہے طوفان جاپھی۔ حاجی نام لے آئیے جناب حاجی عبدالغفور سیال جی، نال ایدھر کہندے جناب مہر رمضان سیال جی، اودھروں نال کہندے مہر مرتضیٰ سیال جی، اوہناں ولوں۔ ہاں، اج کہندے نوٹاں دیاں بوریاں دے منہ کھل گئے آ۔ تے نال کہندے جناب مہر صدام حسین ولوں وڈے پیار ستکار دتے جا رہے آ۔ ایہدا اک کہندے ہاں خادم جٹ، عرفان جٹ ہوراں ولوں ہاں 5، 5، 5، 5، 5000 دا جپھا، 5000 دا جپھا۔ ہائے ربا میریا، 5000 دا جپھا۔ خادم جٹ جی، 5000 پہنچا دئیے۔ آ چودھری خادم حسین جٹ کہندے 5000 روپیہ۔ ایدھر مہر حاجی عبدالغفور سیال، مہر رمضان سیال، کوڈی نبیل بندیشے دی، بندیشیاں دا پتر کبڈی دے وارے تے کوڈی کوڈی کردا پیا۔ حاجی عبدالغفور سیال انعام بھراؤندے پئے، مہر غلام مرتضیٰ سیال۔ او منڈا ہک نہ ہک جوڑی آ، صدقے بلے بلے کریندا پیا گبھرو، پر نمبر ریڈر دے کھاتے۔ اور مہر طارق شہزاد سیال صاحب، مہر مستنصر عباس سیال صاحب، سر بہت بہت شکریہ۔ میرے بھائیاں ولوں، میرے واسطے مہر طارق شہزاد صاحب ولوں اچیچا طور تے 500 روپے دی محبت۔ کبڈی برجاں والا کھرل اک واری فیر، اک واری فیر ریڈ کر رہیا، اک واری فیر حملہ کر رہیا۔ اور ٹچ لگا، ریفری صاحب دا اشارہ آؤٹ، تنویر مغل دا اشارہ، نمبر جاپھی دا، نمبر جاپھی دے کھاتے۔ اوہ نمبر کہندے، ایہہ سخاوت رندھاوا کہندے، ایہہ مان کردا کہندے غلام ماہ سماٹے دی کھیڈ تے، مان کردا کہندے ہاؤس آف ٹائر والا مٹھو جٹ کہندے سخاوت رندھاوے دی کھیڈ اتے، جنہاں نے کہندے کینیڈا وچ وی گل بات عین اینڈ کرائی اے۔ ایہہ کہندے سخاوت رندھاوا، ایہہ چیتا آ کہندے ہاؤس آف ٹائر والے مٹھو جٹ دا تے بول ملک جی دے۔ جی، ایدھرلے بنے انعام بھرائی جان ڈیا میرا ویرا حاجی عبدالغفور سیال، انعاماں دیاں بارشاں، کوڈی کوڈی کردا پیا منڈا۔ مہر غلام مصطفیٰ سیال جی، ویکھو کبڈی، لکھوآنے دا میلہ، گٹا پھڑن دی کوشش پر نو، آپ کو تو بالکل میں قابو نہیں آؤں گا۔ نمبر تے ریڈر دا، ایدھر آ شہزادیا، ایدھر آ کھرلا، سیالاں دے کولوں تیرے واسطے انعام بھردے پئے۔ کبڈی پاؤندا پیا منڈا اک واری فیر، چل پیا اسرار پپنی۔ اور ریڈ کہندے اسرار پپنی دی پے گئی اے۔ اک گل تے پکی آ، سیالاں نے کہندے جمعے والے دن ای کہندے بینک موہرے گڈیاں لا لئیاں سی۔ ایہناں نوں پتہ ہفتہ اتوار بینک بند رہنی، ایہناں نے نویں کڈھا کے کہندے ایتھے آئے آ۔ جناب حاجی عبدالغفور سیال جی، نال کہندے مہر رمضان سیال جی، حاجی غلام مصطفیٰ سیال تے مہر امتیاز سیال۔ آ گھوڑیاں دا شوقی آ بھرا ساڈا۔ آ پیندی ریڈ، آ اسامہ جٹ کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ آ ریڈ کہندے جٹاں دا پت کہ کھارے کھارے کھارے۔ آ جٹاں نوں نہ چھیڑ لویں، نہیں تے دلی ایہہ نمبر سامے جٹ دا۔ نخرے تے کردے نیں گبھرو فیر کبڈی کھیڈ کے۔ اک واری پتراں والے جو ایہہ پتر چنگے لگن دے، تاڑی تے مارو بچیاں دی، اک واری دلیری نال تاڑی ماریو۔ صدقے راوی دی منڈ اے، راوی دی پٹی اے، اور راوی دلیراں دی جوں، بہادراں دی جوں، قدرداناں دی جوں اے راوی۔ کبڈی پاؤندا پیا منڈا۔ اک واری فیر میدان دے وچ گبھرو دے ریڈ، گبھرو دا اٹیک۔ اور ویکھو رانا آتی، رانا آتی، فیضان ساہی، شمس لطیف ساہی دا پتر۔ اوہ منڈا گیا پر نہیں، نمبر رانے آتی دا، نمبر رانے آتی دا۔ اک واری فیر بلال اسلم گل ویرا مزے لیندا پیا۔ اور نال نال ساڈی پریاں دے پردار حاجی سرور گجر صاحب، آہ ویکھیو کبڈی، تے مہر جعفر سیال صاحب، میرے بزرگ پیندے پئے کبڈی۔ کاؤڈی، کاؤڈی، کاؤڈی۔ نا، کیا کرتے ہو بھائی؟ ایسے نہیں چلے گا، پلیز نا، دو دو بندے آیا کرو۔ جھوٹا ہی کھہ گئے او، کلیاں ویکھ کے تے ہن دو دو پے گئے او۔ نا بھئی نا، نا بھئی نا، نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ ادھر آ ریڈرا، تیرے واسطے تینوں دو بندے پئے۔ حاجی عبدالغفور سیال صاحب کول تیرے واسطے انعام جائے گا میرے شہزادیا۔ کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ ٹر پیا۔ اور ریڈ کہندے نبیل بندیشہ کہندے کبڈی کبڈی کردا ہویا اے۔ ایدھر آ خرل پرا، ایدھر آ کے اپنا نام لے جائیے۔ ایہہ 55 برج والا منڈا، ایہہ سر دا ریڈر اے۔ آہ پیندی ریڈ کہندے نبیل بندیشہ، ایہہ امر شکیل بندیشے دا چیلا۔ بندیشے ایدھر آ جا، ایدھر آ کے اپنا نام لے جائیے۔ حاجی عبدالغفور سیال جی، نال کہندے مہر رمضان سیال جی، ایہناں ولوں کہندے ہر ریڈر نوں مان تان کیتے جا رہے اے۔ اک تے گل پکی اے، حاجی عبدالغفور سیال ایہہ میچ توں پہلے دے لگے آ انعام دین۔ ایہو جیہے بندے دھرتی تے ٹاویں ٹاویں ای آؤندے آ۔ تے نمبر ایہہ کہندے علی فیصل دا ہو گیا اے، اک چوٹی دا نمبر جوڑیا اے۔ ادھر دبئی بیٹھا ہویا متر رانا محمد آصف العرف گوگا راجپوت دبئی والا، 50,000 روپیہ پیار کیتا میلے دے نال۔ میرے واسطے انعام رانا محمد آصف دبئی۔ ادھروں پے گئی جو کبڈی، نبیل بندیشہ، نبیل بندیشہ ہواواں نوں چیردا نکل کے لگا منڈا۔ اک واری فیر بندہ ادھر اسرار پپنی، پپنی پر نمبر تو پپنی کا، نمبر پپنی دا، نمبر پپنی دا۔ کی بنیا؟ Point, point. اک منٹ ڈھول بند کریو، گل رولا۔ بندہ لاگے کوئی نہ، پوائنٹ دسیو۔ اور میں اک واری مینوں پوائنٹ دس دیو تے میں نا ذرا اپنے تعاون والے متر بولدا، بھائی اعظم سیال صاحب، ذرا میرے کول کاپی لے آیو اک واری۔ والا صاحب، ادھر اعظم سیال صاحب، پلیز اک منٹ ذرا اپنا سر، بھائی کیمرہ چھڈو، مہربانی۔ اور ایس ٹائم پوائنٹ پوزیشن جیہڑی میرے کول کاپی آئی آ، 31 نمبر شمس لطیف ساہی سانجھا پنجاب اور 39 نمبر 205 ریب وزیر والا کلیم اللہ جٹ۔ 31-39 توں مقابلہ کلیم اللہ جٹ جت گیا۔ اور بہت بہت تھینکس کردے آں سارے پنڈ 210 ریبے لکھوآنے دے وسن والیاں دا، خصوصی طور تے ایہناں متراں دا جنہاں نے بھرپور طور تے نال جوڑیا موڈھا، جنہاں نے کیتی پریت۔ پیر طیب شاہ نیکوکارہ صاحب جناب ولوں اچیچا طور تے 10,000 روپے اس میلے نال پیار کیتا گیا۔ پیر، بہت بہت شکریہ۔ پیر مزمل شاہ نیکوکارہ صاحب ولوں 10,000 روپیہ اور پیر شاہ رخ خان صاحب نیکوکارہ ولوں 20,000 روپیہ، پیر ظفر شاہ نیکوکارہ 20,000 روپیہ، مہر عبدالغفور سیال، حاجی صاحب تہاڈی محبت دا بہت شکریہ کہ تسی نوجواناں نال بہت پیار کیتا۔ حاجی عبدالغفور سیال صاحب ولوں 10,000 روپیہ اور محمد نواز سیال صاحب ولوں اچیچا طور تے 10,000 روپیہ اور 205 ریبے دے بھراواں ولوں اچیچا طور تے جنہاں نے لکھوآنے نوں اپنا پنڈ سمجھیا، چوہدری خادم جٹ صاحب ولوں 20,000 روپیہ، مہر طارق سیال چک نمبر 280 گاہ پہ 10,000 روپیہ اور بہت بہت شکریہ مہر شاہ جہان سیال صاحب 280 گاہ پہ ولوں 10,000 روپیہ اچیچا طور تے، اور حاجی عمر حیات صاحب سر بہت شکریہ، بہت مہربانی جناب ولوں 10,000 روپیہ، چوہدری غلام حسین 211، 20,000 روپیہ میلے نال پیار، مہر نذیر عرف بگا ساہی کریانہ، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ سیالوی کریانے توں مہر نذیر عرف بگے ولوں، میرے بھائی ولوں 10,000 روپیہ محبت کیتی گئی آ، بہت بہت شکریہ۔ حاجی مہر جعفر علی سیال، مہر محمد رمضان سیال، مہر شفقت سیال صاحب ولوں وی 20,000 روپیہ میلے نال پیار کیتا گیا۔ مہر اعظم سیال جی، تہاڈی محبت دا بہت تھینکس، بہت بہت شکریہ۔ آؤ جی، فائنل میچ دی آپاں گل بات والے پاسے جاندے آں۔ پارس جی۔ شوق پنجابیاں the channel, ایہنوں سبسکرائب۔ اور ساڈا بڑا خوبصورت چینل، یوٹیوب چینل شوق پنجابیاں دا، اور پنجابیاں دے شوق تے انملے نیں کہ پنجابی جتھے وی کتے وسدے ہون، اپنی پچھان تے بنا لیندے نیں کہ وفادار ہے مٹی پنجاب والی تے وفادار ہے لہو پنجابیاں دا۔ یاری ایہناں دی جگ توں وکھری اے، پر ویر وی مننا پؤ پنجابیاں دا۔ تے حدوں باہریاں ایہناں وچ خوبیاں نیں، جتھے جاندے پچھان بنا لیندے۔ بھاویں پیٹ پیٹ خاطر کتے جا بیٹھن۔ ٹور وکھرا ای رہو پنجابیاں دا، ٹور وکھرا ای رہو پنجابیاں دا، اور شوق وکھرا رہو پنجابیاں دا۔ ساڈا یوٹیوب چینل شوق پنجابیاں دا، ایہنوں ضرور سبسکرائب کریا جے، لائک کریا جے، محبت دیا جے، پنجابی ہون دا ثبوت دیا جے۔ پنجابی وسیب دا حصہ نیں، چینل پروموٹ کر رہے نیں کبڈی نوں، کبڈی دا عشق، پنجابی لہر۔ اور میرے بھائی، اور چس کبڈی دا، لو you, زندہ باد۔ اور سپورٹس نواں لاہور، میرا بھائی دبئی بیٹھا ہویا گجر، ایہدے دا وی بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ لو جی، لو جی، گراؤنڈ خالی کر دیو۔ جا چڑھ گیا بابا فضل آ کے، تیسرے نمبر تے آ گیا۔ اور مہر محمد الیاس سیال صاحب، سر بہت شکریہ۔ مہر رمضان صاحب، تہاڈے پیار نوں سلام آ، مالک سلامت رکھے۔ ایہو جیہے محبت والے جی ملدے رہن، اللہ جاندا اسیں مردے ای نہیں، یقین کر کے جانا۔ ہیں؟ نہیں، نہیں، تسیں بھرا جو، مسٹیک تاں کل ہونی۔ اسیں کھانا کھان توں بغیر جاندے نہیں، جو مرضی۔ بہت شکریہ۔ اور چوہدری شیر محمد تتلا صاحب، سر بہت بہت تھینکس، بہت شکریہ۔ رانا شاہد محمود چیئرمین صاحب، رانا اشفاق مٹھو صاحب اور دیگر جنے وی متر تشریف فرما نیں، خصوصی طور تے میرے دوستاں دا بہت شکریہ۔ مہر غلام مصطفیٰ سیال صاحب، حاجی صاحب دی محبت نوں سلام پیش کردے آں۔ اور چوہدری غلام حسن بھٹی صاحب، ایہناں دے پیار نوں سلام پیش کردے آں۔ سو تھینکس، بہت بہت شکریہ۔ آپاں تے دلیراں دے منن والے لوک آں۔ احمد خان کھرل دا نام آوے، بھگت سنگھ دا نام آوے، دلے بھٹی دا نام آوے تے پنجابیاں دے سینے فخر نال چوڑے ہو جاندے نیں کہ مینوں گڑدھی دلے شیر دی، کنج نیویں دھون کراں۔ بھائی اکرم، my friend, I know بھائی اکرم، مائی حاجی صاحب، بھائی اکرم صاحب is my brother. I would like to invite on this Kabaddi Championship Haji Muhammad Akram Gujjar Sahab on the behalf of all انتظامیہ کمیٹی لکھوآنہ۔ Love you very much. زندہ باد۔ ٹی وی تے جان دے۔ چھوٹیاں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، مہربانی۔ دارا انصاری، عدنان ببر شیر آ جاؤ۔ سر گراؤنڈ خالی کر دیو تے چھوٹیاں ٹیماں ادھر آ جاؤ۔ میرا ویرا سفیان گل، ڈھوٹیاں والا شہزادہ اپڑیا ہویا، لو you, زندہ باد۔ شمس لطیف ساہی جی، ہار جت نصیباں دی برکت، جیہڑا تسیں بیڑا لے کے ٹرے او، جیہڑا عزم لے کے ٹرے او کہ کبڈی دی پنیری نوں پانی دے رہے او شمس لطیف ساہی صاحب۔ اور کہندے نیں کہ پنجابیاں دا اکھان اے کہ پتر جمدے جوان ہوندے نیں۔ ایہہ کھڈاری پنیری آ، پانی دئی جاؤ گے، ایہو ای سٹار بننے آ کل نوں۔ کل تہاڈا ویلا سی، اج کسے ہور دا ویلا، کل نوں کسے ہور دا ویلا ہونا۔ ایہہ دنیا کائنات تبدیلی دا حصہ اے، وقت بدلدا رہندا۔ شمس لطیف ساہی صاحب، تہاڈی ٹریننگ نوں، نواز باجا جی تہاڈی محنت نوں، اور جنے وی کوچز محبت کردے پئے نیں، کاشی سندھو صاحب، سب نوں سلیوٹ پیش کردے آں۔ عدنان آ جا ببر شیرا۔ آ فالتو بندے جیہڑے وی آوے باہر ہو جاؤ یار، جنے وی چٹے کپڑیے بندے آ، ایہہ فالتو پلیئر، ایہہ باہر ہو جاؤ، مہربانی یار۔ ایہہ ٹورنامنٹ کامیاب کرواؤنا۔ زندہ باد۔ آ سارے جیہڑے فالتو بندے آ باہر ہو جاؤ، جیہڑی ٹیم کھیڈ گئی آ اوہ وی باہر ہو جاؤ، زندہ باد۔ منڈا احمد بٹو کھیڈ گیا، ملدا نہیں پانی لان۔ ہاں جی بھائی، فائنل میچ توں پہلوں چھوٹا میچ ہوؤ گا اک، علی شہنشاہ کبڈی کلب تاں 109 روٹا، ایہناں دوواں ٹیماں دے درمیان۔ بس ٹھیک آ۔ آ جیہڑے فالتو بندے آ نا، بھرا بن کے مہربانی اے یار، سارے فالتو بندے باہر ہو جاؤ یار۔ زندہ باد حاجی مصطفیٰ سیال صاحب، مہر انتظار حسین سیال صاحب، بڑا وڈا اکٹھ کیتا ہویا۔ ہر سال دی طرح اس سال وی وڈیاں لگیاں ہوئیاں رونقاں۔ چک نمبر 210، لکھوآنے دی شرما بھاگاں دھرتی اتے۔ بھائی جنے فالتو بندے آ باہر ہو جاؤ یار، مہربانی۔ اگے سانڈھاں دا بھیڑ، کتے بارہ سنگا سنگ پھساؤنے، کتے چیتیاں دے دھاوے ہونے آ۔ فائنل میچ توں پہلوں ایہہ چھوٹی نویں پنیری دا میچ ہوؤ گا، 109 ورکشاپ تاں علی شہنشاہ کبڈی کلب۔ مہربانی یار۔ توں پچھے ہو کے صحیح طرح ویڈیو بنا۔ بھونکن دے۔ کیہڑا؟ احمد منڈا۔ احمد بٹو اک بچا گواچیا یار، آ کے ایتھے سٹیج تے رابطہ کر لو جے کتے کوئی ہیگا، مہربانی احمد بٹو۔ جتنے وی کھلاڑیاں توں بغیر بندے سارے باہر۔ آقا تھوڑا پچھے سہی۔ ہاں، ہاں۔ بس ٹھیک آ جاندا یار، میں لان وچ کر دوں گا۔ آ فالتو بندے بھرا بن کے باہر آ جاؤ یار، مہربانی۔ ٹورنامنٹ خراب نہ کرو، مہربانی آ۔ جنے چٹے کپڑیے آ، باہر آ جاؤ یار۔ جنے فالتو بندے آ، ایویں چتراہٹاں نہ کرو، مہربانی یار۔ ٹورنامنٹ کمیٹی جیہڑی آ، ایویں فیر تہاڈے نال بھائی برا سلوک کرو۔ مہربانی یار، بھرا بن کے باہر آ جاؤ فالتو بندے۔ ساڈے جناب عزت مآب مہر انتظار حسین سیال صاحب، انٹرنیشنل شاہ سوار، اللہ پاک سلامت رکھے۔ حاجی غلام مصطفیٰ سیال صاحب، وڈیاں رونقاں لائیاں ہوئیاں، وڈا اکٹھ کیتا ہویا ماں کھیڈ کبڈی دا۔ ایس ویلے وڈے انعام تے وڈیاں گلاں باتاں ایس ویلے کرائیاں ہوئیاں۔ دنے ای امبراں دے تاریاں جنی روشنائی کیتی ہوئی چک نمبر 210 لکھوآنہ دی دھرتی اتے۔ اور ساڈے وحید جٹ صاحب، نیشنل ایس ویلے کبڈی ٹیم دے کوچ، پاکستان ایئر فورس دے کوچ وحید جٹ صاحب، ماسٹر عبدالحکیم صاحب اور فضل حق گجر صاحب، اللہ پاک سلامت رکھے، انٹرنیشنل ساڈے میچ ریفری اور ارشد ڈوگر، ایہہ وی 208 چک توں۔ اور زندہ باد ساڈے استاد محترم ملک صفدر شاہ تا جاج پارس وی فائنل میچ تے تہاڈے نال گلاں باتاں سانجھیاں کرن گے۔ تاں فالتو بندے باہر آ جاؤ یار، مہربانی، آپاں میچ شروع کروائیے۔ استاد جی فضل حق گجر جی، وسل مارو، آپاں میچ شروع کرائیے۔ دانش۔ اوہدا تھوڑا پچھے ہو کے بنائیں، اچھا۔ دانش بھرا، بھائی دانش انصاری۔ ہاں جی، زندہ باد۔ میچ شروع کروا دئیے جی آپاں۔ کہندا کوڈی کھیڈ دا مترو نظارہ ہون لگا اے، میری دھرتی دا ہر گبھرو ستارہ ہون لگا اے، کہ پڑ پے گئے نیں سانھاں دے کوڈی دے میدان اندر، پتے لگنے ہن جاناں دے، ہن پتے لگن گے جاناں دے، ہن پتے لگن گے سانھاں دے۔ آ 210 چک دی دھرتی اتے وڈا اکٹھ، وڈا ماحول، جتھے سارے انٹرنیشنل کبڈی کھڈاری پجے ہوئے آ۔ اور بھرا بن کے بھائی، آ جنے وی فالتو پلیئر آ، بندے آ یار، مہربانی، چٹے کپڑیے، ایہہ سارے باہر آ جاؤ یار، مہربانی۔ کوئی وی بندہ یار گراؤنڈ دے وچ نہ ہووے، سوائے پلیئراں توں یا ریفریاں توں، سوائے پلیئراں توں یا ریفریاں توں کوئی وی بندہ یار ہور فالتو گراؤنڈ دے وچ نہ ہووے۔ مہربانی، بھرا بن کے سارے ای پلیئر باہر آ جاؤ یار، جیہڑے کھیل گئے ایہہ وی باہر آ جاؤ، تاں آپاں چھوٹا میچ شروع کروا دئیے جلد توں جلد۔ ساڈی یار ریکویسٹ اے ساریاں نوں پتر۔ تسیں آپ کہہ دیندے او۔ کہہ تا، کہہ تا۔ ایدھر ہو۔ ہاں جی صاحب فضل حق گجر جی، مارو وسل، میچ شروع کروائیے۔ تاں اگلیاں دوویں ٹیماں وی ریڈی ہو کے، جدوں ختم ہو گیا میچ، تاں ریڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جاؤ، تاکہ فائنل میچ آپاں جلد توں جلد شروع کروا دئیے۔ ایہہ سانھاں دے بھیڑ تگڑے دھاوے کھیڈ میدان دے وچ۔ لؤ ادھرلے پاسے کبڈی بالکل تیار وا تیار۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا ایس ویلے، عثمان گجر آ گیا کھیڈ میدان دے وچ۔ کہندا پہلی کوڈی گبھرو پاوے، سوہنے رب دا نام دھیا کے، مورھے کھڑے نیں چار جاتھی، ہکاں تان کے ڈولے لشکا کے، پیندے مل وچ مردانے خوراکاں کھادیاں دے۔ ہا کوڈی کوڈی کردے پھردے ایہہ پت پنجابیاں دے۔ ایہہ راجو راکٹ نکل کے لگا ہویا منڈا ایس ویلے، راجو راکٹ دا عثمان گجر، ایہہ سیدو شاہ دا ایس ویلے چھندا لاڈلا شاگرد راجو راکٹ، لیکن نمبر ہو گیا عثمان گجر دا، نمبر ہو گیا ایس ویلے عثمان گجر دے کھاتے۔ چل بئی سوہنیا، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا اک واری فیر۔ بولیا ہویا دھاوا کھیڈ میدان دے وچ، اللہ سچے نوں کیتا یاد، من وچ رب نوں دھیا کے، کھیڈ میدان دے وچ کھلاریاں ہوئیاں باہاں، اگے چونہہ بھراواں دی بنی ہوئی سنگلی، کون ڈک پاؤندا ایس گبھرو نوں، کون کراؤندا بلے بلے۔ ہلکا جیہا ماریا ٹچ منڈے نے، کر گیا ایس ویلے پوائنٹ the وادھا۔ زندہ باد، ہاؤ صدقے، بلے بلے والا ماحول۔ چک نمبر 210 دی دھرتی اتے کبڈی تے آ گیا منڈا ثقلین لونا، نکل کے لگا ہویا منڈا ایس ویلے نیمو شاہ، نیمو شاہ دا ثقلین لونا۔ مارو تاڑیاں جے کبڈی نال پیار کردے او تاں۔ زندہ باد حاجی جعفر سیال، تاں مہر محمد رمضان سیال، زندہ باد مہر شفقت سیال صاحب، اوہناں نال۔ ثقلین لونیا بھرا تیرا انعام، آ جا کے انعام وصول کر اپنا۔ مہر شفقت سیال صاحب ساڈے پروہنے۔ کبڈی پاؤن واسطے آ گیا ملک زین، ایہہ پنجاب کالج والے منڈا کبڈی کھیڈدا اے۔ ایہہ چاچے رمضان دا شیر پت، ایہہ ملک زین، اڈو اڈو کردی ہوئی جوانی، لیکن اشارہ ایس ویلے، نمبر ہو گیا جاپھیاں دے کھاتے، نمبر ہو گیا جاپھی دا۔ چل بئی سوہنیا، آ گیا منڈا پٹ تے مار کے تھاپی۔ کراؤندا ہویا پٹاں دے درشن۔ چڑھی ہوئی جوانی، چڑھی جوانی جڑ گئی کبڈی دے نال، بلے بلے کراؤندا ہویا منڈا کھیڈ میدان دے وچ۔ کہندا جد ایہہ ریڈ کرن نوں چلے، دھرتی ایہدا بھار نہ جھلے، موولیاں وانگوں پٹ منڈے دے ہو گئی جگ تے بلے بلے۔ ایہہ بلے بلے کراؤندا ایس ویلے۔ لو بھائی، آہ منڈے دے ناں دیاں تاڑیاں ضرور مارنیاں چاہیدیاں۔ ایہہ منڈا اپنے قد توں وڈے کم کردا۔ ایہہ تکیر پسٹل بولیا ہویا دھاوا کھیڈ میدان دے وچ۔ ایہہ سیدو شاہ دا منڈا شاگرد علی شہنشاہ کبڈی کلب ولوں کردا ہاں منڈا نمائندگی۔ اگے 109 چک ورکشاپ دی دھرتی دے چار شیر کھڑے آ، چارے ای تیار کھڑے آ۔ ایہہ اے منڈا ایس ویلے تکیر پسٹل، بلے بلے کراؤندا ہویا کھیڈ میدان دے وچ۔ چل بئی، آ گیا فیر منڈا ایس ویلے بارے دے اتے، کمانوں چھٹے تیر وانگوں ویریاں دے ہک تے بولدا ہویا دھاوا۔ اگے چار ماواں دے بلی پتر کھڑے آ، چارے ای تیار کھڑے آ۔ نکل کے لگا ہویا منڈا نیمو شاہ، نیمو شاہ نوں ماریا ٹچ، لیکن ہو گیا ایس ویلے ہوا دے گھوڑے سوار۔ زندہ باد۔ کر گیا منڈا پوائنٹ the وادھا۔ اور ساڈے حاجی غلام مصطفیٰ سیال صاحب، مہر انتظار حسین سیال صاحب، انٹرنیشنل شاہ سوار، نیزہ بازی دی دنیا دے وچ اک وڈا ناں اے۔ اوہناں دا کرایا ہویا وڈا میلہ ہر سال دی طرح ایس سال وی وڈا اکٹھ کیتا ہویا اے، جیہدے وچ بھائی فیض لونا، اوہدا وی آئی فون دے نال مان سنمان، اور اسرار پپنی، اوہدا وی بھائی آئی فون دے نال مان سنمان ہوؤگا اج۔ اللہ پاک سلامت رکھے ساڈے ایہناں کبڈی پروموٹراں نوں۔ کہندے نا کہ جیویں کبڈی کھیڈنی نئیں سوکھی نئیں، ایویں کبڈی کراؤنی وی سوکھی نئیں۔ ہر بھائی بندے دی گل نئیں ہوندی، ہر بندے دے وس دی گل نئیں ہوندی۔ اودھرلے پاسے منڈا ایس ویلے لک بھریا ہویا، ایہہ آ راجو راکٹ، اڑدیاں نپدا منڈا، ہندے کیتے ہوئے دور، بلے بلے کراؤندا ہویا۔ ایہہ راجو راکٹ جوڑ گیا اپنی ہک تے کر گیا پوائنٹ the وادھا۔ آ گیا منڈا فیر بارے دے اتے، پنجاب کالج ولوں منڈا کبڈی کھیڈدا ملک زین، ملک زین چاچے رمضان دا شیر پت، کر گیا پوائنٹ the وادھا۔ زندہ باد۔ اور ساڈے استاد محترم جناب عزت مآب ملک صفدر شاہ صاحب اور اعجاز پارس، ساڈے انٹرنیشنل کبڈی دے مہان کبڈی بلارے، انشاءاللہ فائنل دے وچ تہاڈے نال گلاں باتاں سانجھے کرن گے ملک صفدر شاہ صاحب اور بھائی اوہناں دے نال اعجاز پارس صاحب، زندہ باد۔ چل بھئی، اودھرلے پاسے ثقلین لونا، ثقلین لونا تاں راجو راکٹ، نمبر ہو گیا اتھرے گھوڑے دا، نمبر ہو گیا اتھرے گھوڑے دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر علی شہنشاہ کبڈی کلب ولوں، بولیا دھاوا کھیڈ میدان دے وچ۔ اگے چوں بھراواں دی بنی ہوئی سنگلی، کہندا اک، دو، تن، اسیں ہے بھرا چار، جنہوں تیرا دل توں ٹچ نوں مار۔ نکل کے لگا ہویا منڈا، وجی ہوئی قینچی، کیتے ہوئے ہندے دور، میدان دے وچ ہوندی ہوئی بلے بلے۔ اور صدقے 30 سیکنڈاں دا چلدا ہویا سماں، اور ریفری دی وسل دسوگی نمبر کیہدا ہوندا اے۔ بلے بلے ہوندی ہوئی کھیڈ میدان دے وچ، نمبر ہو گیا ایس ویلے جاف لین دے کھاتے، نمبر ہو گیا جاف لین دے کھاتے۔ مہر محمد حاجی جعفر سیال۔ ہاں جی، جعفر سیال۔ مہر شفقت سیال۔ ہاں جی۔ تینوں اسیں نال نہ کریں۔ مہر شفقت سیال، مہر حاجی جعفر سیال، مہر محمد رمضان سیال۔ مہر محمد رمضان تے مہر جعفر۔ حاجی جعفر سیال، مہر شفقت سیال، محمد رمضان سیال۔ مہر شفقت سیال، محمد رمضان سیال تے حاجی شفقت سیال صاحب، اوہناں دی طرفوں میرے واسطے کمنٹری باکس حوصلہ افزائی۔ مہر محمد رمضان اور شفقت سیال صاحب، محبتاں دا شکریہ۔ کبڈی دے بارے تے آ گیا فیر، کمانوں چھٹے تیر وانگوں ویریاں دی ہک تے بولیا دھاوا۔ دھرتی دے کالجے پاؤندا ہے منڈا چھیک، کہندا دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کھیڈ، موولیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ جثہ پورا بھار مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھو تینوں یاد زمانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ حاجی محمد اعظم صاحب، اوہناں دی طرفوں میرے واسطے کمنٹری باکس حوصلہ افزائی، وڈے مان سیوا، وڈیاں گلاں باتاں۔ ایہہ دیشاں ودیشاں دے وچ ساڈے بھرا لائیو نظارے ویکھدے ہوئے پنجابی لہر دے راہیں، کبڈی عشق چینل دے راہیں، لائیو کوریج کردے ہوئے ساڈے ویر کیمرے دی اکھ دے راہیں، جیہڑے دیشاں ودیشاں دے وچ ساڈے بھرا ویکھے ہوئے آ، اوہ بھائی پورا نظارہ لیندے ہوئے یوٹیوب چینلاں دے راہیں۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر، آ گیا گھمن، بولیا ہے دھاوا کھیڈ میدان دے وچ۔ پورا کلیانی مور بنیا ہویا کھیڈ میدان دے وچ۔ کیہڑا ڈک پاؤندا اے سڑیل بیرکے نوں، کون پاؤندا نتھ، کون کراؤندا ایس ویلے بلے بلے؟ نکل کے کیہڑا لگدا اے؟ کوئی ہتھ میچدا اے، کوئی دھون تے ہتھ رکھنے دی سوچدا اے۔ ایہہ منڈا ایس ویلے کڈا سوہنا پریس ماریا۔ ہر منڈا ایس ویلے کمال دا کر گیا ایس ویلے وادھا، نمبر جوڑ گیا اپنی ٹیم دے پلے۔ چل بئی، کبڈی پاؤن واسطے آ گیا فیر بارے دے اتے، بولیا ہے دھاوا۔ کہندا چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ تاں پتر پنجاب دا تے جگ دا ایہہ لاڑا، جمیا ہے کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ راجو راکٹ نکل کے لگا، لیکن نمبر دا کر گیا وادھا۔ چل بئی آ گیا فیر، آ گیا تقیر پسٹل کہندے اس گبھرو نوں۔ ایہہ منڈا سپیریئر کالج ولوں کبڈی کھیڈدا اے۔ ایہہ پتلا پتنگ شریر منڈے دا، پورا 11 kV the current بھریا ہویا منڈے دے شریر دے وچ۔ ایہہ اے تقیر پسٹل، ایہنوں کیہنے ڈکنا بائی؟ ایہہ تہاڈے کولوں نہیں ڈکیا جانا، ایہنوں پولیساں نہیں ڈکدیاں، ڈاکو چور نہیں ڈکدے۔ ایہہ تقیر پسٹل اے۔ سیدو شاہ جی، آہ منڈے دا ناں چینج کر دیو، جنی CCD چڑھی ہوئی اے نا، ایہدا ہن پسٹل ناں چینج کر دیو۔ اودھرلے پاسے ثقلین لونا، ثقلین لونا تاں نیمو شاہ، نیمو شاہ، نیمو شاہ، آل نبی اولاد علی پیر و مرشد نیمو شاہ، پنج تنی سوا لکھ، نعرۂ حیدری، یا علی، یا علی۔ حاجی مہر جعفر سیال ولوں آیا۔ نیمو شاہ بھائی تیرا انعام، حاجی مہر جعفر سیال صاحب ولوں تیرا انعام، زندہ باد۔ حاجی شفقت سیال صاحب، مہر جعفر سیال صاحب اپنے پلیئراں دی حوصلہ افزائی کردے ہوئے۔ ایہہ نویں پنیری آ بائی، ایہناں گراؤنڈاں چ، ایہناں عمراں چ کھیڈ کے وڈے پلیئر بندے آ، ایہناں دی سیوا کرنی چاہیدی اے۔ ایہہ ماواں دے ولی پتر اے۔ ہن نکل کے لگا ہویا منڈا لمبڑدار، اک لمبڑداری ہوندی کہندی پنڈ دی، پر ایہہ کبڈی دا لمبڑدار نکل کے لگا، لیکن نمبر دا کر گیا وادھا۔ اس ویلے ریڈر آ گیا گھمن پھر کھیڈ میدان دے وچ آ گیا۔ کہندا اللہ پاک توں ڈر کے ہے سدا رہندا، اچا بول زبانوں ایہہ بولدا نہیں، جاپھی ہووے بھاویں اگے شیر ورگا، ثابت قدم رہندا، ایہہ ڈولدا نہیں۔ ایہہ آ گھمن، اور گھمن کیتا ہویا قابو کھیڈ میدان دے وچ، بھریا ہویا لک، کہندا لک ٹٹ جو چری دا ٹانڈا، توں گھٹ کے نہ پھڑ ویریا، لک ٹٹ جو چری دا ٹانڈا، توں گھٹ کے نہ پھڑ ویریا۔ نمبر ہو گیا اس ویلے جاپھیاں دے کھاتے۔ بلے بلے کھیڈ میدان دے وچ۔ حاجی جعفر سیال اور مہر محمد رمضان سیال، اوہناں ولوں جاپھی، آ جا بھائی، اپنا انعام لے جا۔ مہر محمد جعفر سیال، مہر محمد رمضان سیال جاپھیا، آ کے اپنا انعام لے جا بھائی، اپنا انعام۔ زندہ باد۔ ایہہ فیر لگ گیا راجو راکٹ، راجو راکٹ، راجو راکٹ، لیکن نمبر ہو گیا اس ویلے ریڈر دا۔ چل بھئی، آ گیا منڈا فیر ملکاں دا پت، ملک پریوار دا پت، بلہتا با کھیڈ میدان دے وچ۔ مہر انتظار حسین سیال صاحب، حاجی مصطفیٰ سیال صاحب، اس ٹورنامنٹ نوں کرواؤن تے پورا اس ویلے پباں بھر ہوئے پئے، دنیا ویہندی پئی نظارے، بلے بلے والا ماحول پورا اس ویلے امبراں دے تاریاں جنا اچا کیتا ہویا ماں کھیڈ کبڈی نوں۔ ایہہ ساڈے سیال برادران نیں، حاجی عبدالغفور سیال صاحب، مہر رمضان سیال صاحب تے حاجی شفقت سیال صاحب، زندہ باد۔ کبڈی تے آیا فیر منڈا ثقلین لونا۔ ایہہ آ ثقلین، اتھرا گھوڑا کہندے اس گبھرو نوں۔ ایہہ کنی تے رہ نیمو شاہ، نیمو شاہ نوں ماریا ٹچ، نمبر ہو گیا ثقلین گھوڑے دا۔ چل بھئی، ہاف ہو گیا استاد جی۔ Final, final. Final دیاں۔ اچھا یار، ٹائم کافی ہو گیا، فیر کھڈاری وی ڈسٹرب ہو جاندے نیں، کیونکہ تھوڑا جیہا ٹیمپریچر لو ہو رہیا وا، ٹھنڈ ہو جاندی آ، بندے وارم اپ، وارم ڈاؤن توں پرابلم بندی آ، فیر بچیاں نال وی زیادتی والی گل آ۔ کوچز دے اگے ریکویسٹ آ، پلیز کائنڈلی فائنل دیاں دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ بہت شکریہ کلیم اللہ جٹ۔ فائنل دیاں دوویں ٹیماں مہربانی کر کے گراؤنڈ چ آ جاؤ، بہت شکریہ۔ ہاں جی، پہلے ہاف دے پوائنٹ سن لو جی۔ جاکا نمبر 229 دے 10 پوائنٹ اور 109 روڈا، ایہدے بھائی 13 پوائنٹ، 109 ورکشاپ دے 13 پوائنٹ۔ محمد والے توں نہیں مل رہیا، اوتھے سٹیج تے آ جاؤ۔ شامد اٹھوال۔ بھرا شامد اٹھوال محمد والے توں جتھے وی آ سٹیج تے رابطہ کرو۔ بھرا شامد اٹھوال محمد والے توں، زندہ باد۔ اودھرلے پاسے لگا ہویا منڈا راجو راکٹ، گٹ پھڑیا ہویا، کہندا گٹ پھڑیا نکل کے سنگلی چوں، چھڈ دتا تے رہنا مان کوئی نہیں۔ ریڈر نمبر جے لے گیا میرے کولوں، لوکی کہن گے جاپھی چ جان کوئی نہیں۔ ایہہ آ راجو راکٹ، مہر جعفر سیال، مہر شفقت سیال، مہر عمر سیال ولوں۔ بھائی راجو راکٹ، اپنا انعام لے جا بھائی، ساڈے پردھان آئے ہوئے آ۔ راجو راکٹ، اپنا انعام لے جا بھائی آ کے۔ مہر جعفر سیال، حاجی شفقت سیال صاحب ولوں، زندہ باد۔ کبڈی دے بارے تے آ گیا فیر ایس ویلے کھیڈ میدان دے وچ بولیا دھاوا، پولے پولے پب دھردا ہویا، جیویں جٹ شٹالے دیاں قلماں ویچدا ہوندا۔ ایہہ ثقلین لوہنا اتھرا گھوڑا جیہڑا میلہ مائی مستانی تے 3 دن بیسٹ ہویا رہیا ایہہ گبھرو ثقلین لوہنا۔ ایہہ منڈا ایس ویلے کمال دا ایس ویلے نمبر جوڑیا اپنی ٹیم دے پلے۔ آ گیا کبڈی پاؤن واسطے مہر شامت اٹھوال جی، ایہہ تہاڈے پنڈ دا منڈا، ایہہ جنا آ گیا کھیڈ میدان دے وچ۔ جنے دا بولیا ہے دھاوا، چٹے رنگ دی پائی ہے منڈے نے کچھا تے وچ کالی ہے دھاری۔ کہندا بنوں گا اک دن انشاءاللہ انٹرنیشنل کھڈاری۔ جنا اپنی ٹیم دے پلے کر گیا پان دا وادھا۔ اور بھائی فائنل دیاں ٹیماں بھرا بن کے آ جاؤ کھیڈ میدان دے وچ۔ ویلا سماں تاں وقت دی قدر کرنی چاہیدی اے، وقت دی قدر کرنی چاہیدی اے۔ بھرا بن کے فائنل دیاں ٹیماں کھیڈ میدان دے وچ ضرور پج جیو بھرا بن کے۔ اللہ پاک سلامت رکھے ساڈے ایہناں پروموٹراں نوں، حاجی مصطفیٰ سیال صاحب، مہر انتظار حسین سیال صاحب، انٹرنیشنل شاہ سوار، نیزہ بازی دی دنیا دے وچ اک وڈا نام اے، جنہاں نے ایس ویلے پورا وڈا اکٹھ کیتا ہویا۔ ہر سال دی طرح ایس سال وی وڈیاں رونقاں لائیاں ہوئیاں۔ چک نمبر 210، ایہہ دنے ہی امبراں دے تاریاں جنی روشنائی کیتی ہوئی اے مہر انتظار حسین سیال صاحب۔ پیر صدام حسین شاہ صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اوہناں دے صاحبزادے حسین عباس گراؤنڈ آمد تے خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں کہندے آں۔ اللہ پاک سلامت رکھے ساڈے ایہناں لجپال مرشداں نوں۔ کبڈی دے بارے تے آ گیا فیر ایس ویلے جنا، جنے دا بولیا ہے دھاوا کھیڈ میدان دے وچ۔ اور ساڈے مہر انتظار حسین سیال صاحب، اوہناں دی طرفوں میرے واسطے کمنٹری باکس 500 روپیہ، حوصلہ افزائی محبتاں دا شکریہ۔ کبڈی دے بارے تے آ گیا فیر ثقلین لوہنا، لوہنے دا بولیا دھاوا، ایہہ آ ثقلین لوہنا۔ اور راجو راکٹ، راجو راکٹ، ایہہ اڈدیاں نپدا، ایہہ منڈا سرے کراؤندا، ایہہ دل لٹدا، ایہہ میلہ لٹدا، آ بلے بلے کراؤندا ایس ویلے۔ ایہہ منڈا کہندا ایس ویلے بلے بلے کرا گیا، میلہ لٹ گیا۔ حاجی شفقت سیال صاحب، مہر جعفر سیال صاحب، مہر رمضان سیال صاحب، اوہناں ولوں راجو راکٹ اپنا انعام وصول کر لے بھائی۔ آپاں کبڈی وی کھیڈنی اے۔ تریک دا اعلان کر دے، گٹک والے میرے پنڈ دا اعلان کر دے، ٹورنامنٹ دا، چھ کلباں دا۔ اور بھائی اک ٹورنامنٹ دا سدا سن لو بھائی، 29 تریک نوں گٹک والے انٹرنیشنل کبڈی بلارا 199 گٹک والے دے وچ دانش انصاری دے اپنے پنڈ چھ ٹیماں آل اوپن میچ کبڈی ہوؤ گا۔ سارے بھرا اوتھے وی ہم ہما کے پہنچیو۔ 29 تریک نوں گٹک والے 199، ایہہ ساڈا بھرا کروا رہیا دانش انصاری، انٹرنیشنل کبڈی بلارا۔ آ گیا منڈا ایس ویلے فیر کبڈی بولاں تے۔ اوتھے وی کمنٹیٹر ساڈا استاد ملک صفدر شاد، عالمی شہرت یافتہ، ایف ایم ریڈیو دے وچ وی اک وڈا اچا سچا ناں ملک صفدر شاد صاحب، جنہاں نے بھائی پوری دنیا دے ہر کونے کونے دے وچ کبڈی کمنٹری کیتی اے۔ اوہ نیوزی لینڈ ہووے، کینیڈا ہووے یا پاکستان the world cup ہووے، بھائی بلے بلے کروائی اے۔ مہر امتیاز، اوہدے نوں 1000 روپیہ انعام آیا، اوہنوں ادھر کی۔ اچھا، مہر امتیاز سیال۔ اور زندہ باد ساڈے حاجی غلام مصطفیٰ سیال صاحب، مہر انتظار حسین سیال صاحب، اوہناں دی طرفوں میرے واسطے 1000 روپیہ کمنٹری باکس حوصلہ افزائی۔ مہر انتظار حسین سیال صاحب، نیزہ بازی دی دنیا چ اک وڈا اچا سچا دا ناں، حاجی غلام مصطفیٰ سیال، زندہ باد۔ اور بھرا بن کے فائنل دیاں ٹیماں کھیڈ میدان دے وچ ضرور پج جیو۔ او بلے بلے، کہندا کھیڈنی تاں کھیڈ کھیڈو، کھیڈ کھیڈو زور دی۔ آ جاؤ مترو، کوڈی ہو گئی آ کروڑ دی۔ ہن کروڑاں دے وچ گلاں ہوندیاں ایس ماں بولی کھیڈ کبڈی دیاں۔ اور بھرا جنہے چاہ پینی آ، باہر سٹال لگا، سردیاں آ گئیاں، چاہ جتھوں جا کے پی لو۔ ساڈے بھرا نے اعلان کرایا باہر، زندہ باد۔ ہر بندے لئی چاہ، جیہڑا مرضی بندہ اوتھے جا کے چاہ پی لو۔ مہر محمد رمضان سیال صاحب۔ مہر محمد رمضان سیال صاحب ولوں اعلان آ، مہر جعفر سیال ولوں اعلان آ، مہر محمد شفقت ولوں اعلان آ، مہر انتظار حسین سیال ولوں اعلان آ۔ جیہڑے بندے نے چاہ پینی آ، باہر فری سٹال لگا ہویا، اوہ جا کے اوتھوں چاہ ضرور پی سکدا اے۔ ایہہ بھائی ساڈے مہمان نواز بندے، ایہہ مہمان نواز سیال بھرا ایس ویلے وڈا اکٹھ کیتا تے وڈیاں رونقاں تے حوصلہ افزائی وی کردے آ۔ ایہہ جنے کبڈی دے پریمی آئے ہوئے آ، جے کسے نوں چاہ پینی ہووے، سردیاں آ گئیاں تاں بھائی سبز چاہ ایہناں نے اپنے کھلاڑیاں واسطے وی اور کبڈی دے پریمیاں واسطے وی اک سٹال لایا ہویا، اوہ جا کے اوتھوں پی سکدے۔ Hello, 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 hello. Final دی ٹیم جیہڑی اے جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جاوے۔ فائنل میچ دی ٹیم، بھراواں دی اکو گھٹائی اے، ایس میچ دی اکو گھٹا دی۔ فائنل دی ٹیم آ جاوے، جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جاوے فائنل دی ٹیم۔ 1 پوائنٹ ہور، بس 1 پوائنٹ، 1 پوائنٹ بائی جی ہور۔ عدنان، 1 پوائنٹ ہور، ایہدی اکو گھٹائی، 1 پوائنٹ۔ Hello, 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 hello. بس 1 پوائنٹ بائی جی ہور، 1 پوائنٹ۔ ٹیماں فائنل والیاں جلدی جلد کھیڈ دے میدان وچ آ جائیے، فائنل والیاں ٹیماں جلدی گراؤنڈ دے وچ آ جائیے۔ ایتھے آ جا بھاویں۔ فائنل والیاں ٹیماں جلدی جلد کھیڈ دے میدان وچ آ جائیے کہ سر پھر رہے ایتھے بہت ترے پھردے، سانوں نہ چھیڑ نہیں تے دھور گھما دیاں گے۔ تینوں جیہڑی بھاشا چنگی لگی، تینوں اوسے وچ سب سمجھا دیاں گے۔ ونگیاں ٹیڈھیاں گلاں نہ کر، نہیں تے اکٹھا کر کے شاپر دے وچ پا دیاں گے۔ آہ جیہڑے کل دے بدمعاش بنے پھردے دانش، ایہناں دے کنیں ہتھ لوا دیاں گے۔ جیہڑے کل دے بدمعاش بنے پھردے، ایہناں دے کنیں ہتھ لوا دیاں گے۔ ٹیماں فائنل والیاں جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے۔ آہ منڈے دی شہر پر آؤ یار۔ او توں کمنٹیٹر نہیں آ ماما، پاڑ موبائل دے یار۔ ایہدا آ جا یار، آ جا۔ دے یار۔ کھلو دے۔ آ جا، ایدھر آ جا۔ آ جا ہن۔ میک they دے۔ آہ ویڈیو بنا لے۔ ہیگا میرے کول۔ او کی تیری بن۔ ٹیماں دوویں جلدی جلد کھیڈ دے میدان وچ آن جلد توں جلدی۔ کہ ایسے یاراں توں رب دور رکھے۔ دوغلے یار ہوندے نیں جیہڑے، دسدے کتے ہور تے بیٹھے کتے ہور۔ اج کل یاری وچ چلدی آ گیڑے، تے دانش انصاری نے بھاویں کتاباں ایتھے آ گھٹ پڑھیاں، پر پڑھ لئے آ لوکاں دے چہرے۔ یار تے اوہ منیا جاندا دانش، جیہڑا مریاں مکھ نہ پھیرے۔ ہاؤ، یار تے اوہ منیا جاندا دانش، جیہڑا مریاں مکھ نہ پھیرے۔ ٹیماں دوویں گراؤنڈ وچ آ جائیے آپاں۔ ایہناں دا میں اک شعر پڑھدا۔ ایتھے آہ ویڈیو بنائی سی، میں شعر پڑھدا۔ آؤ ایدھر، حاجی صاحب ایدھر آؤ۔ اپنا انتظامیہ۔ ایدھر آؤ، شعر پڑھ۔ پڑھو، پڑھو۔ عطا ایدھر آ یار، صحیح طرح ویڈیو بنا۔ ہاں جی، بھرا بن کے فائنل دیاں ٹیماں کھیڈ میدان دے وچ پج جیو۔ اور بھائی ساڈے سیال برادری دا اک اچا سچا نام مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، مہر انتظار حسین سیال صاحب تے مہر محمد رمضان سیال صاحب، اوہناں واسطے۔ کہندا، لکھاں تارے اسمان چ ہوندے تاں اکو ہی ہوندا چن۔ لکھاں تارے اسمان چ ہوندے تاں اکو ہی ہوندا چن۔ بندہ اوہی ہوندا جیہنوں دنیا جاوے من۔ تے جنے منہ اونیاں گلاں، پر اکو گل ہے ڈن۔ سیال برادران کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1۔ بھائی جیہڑا جیہڑا بندہ کبڈی دے نال پیار کردا، اک واری سیال برادران دے ناں دیاں تاڑیاں ضرور مار دیو۔ زندہ باد۔ ماشاءاللہ۔ آئے گا وقفے توں پچھے تک۔ ایہہ زیر صدارت نذیر احمد لالی، ایتھے نذیر لکھیا کہ نہیں، نذیر احمد لالی دا میلہ، ایہہ اوہناں دے صاحبزادے۔ تسی اعلان کرو بھائی جی، آہ جیہڑے بندے باہر کر کے تے مڑ ایہہ کری جا۔ سارے ہی باہر جا۔ مڑ ایہہ کری جا۔ بھائی صاحب، یاسین صاحب، نذیر احمد لالی، حافظ محمد یاسین صاحب، حافظ محمد امین صاحب، لالی، حافظ حفیظ لالی صاحب، حافظ صفقت اللہ۔ مہمان آئے۔ نہیں، نہیں، ایہہ hello, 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 hello. دوویں ٹیماں فائنل والیاں گراؤنڈ دے وچ آ جائیے۔ ثقلین لونا بھرا ساڈا، کہ اسی دل وچ نہیں رکھی کدی کھوٹ منڈیا، اسی وکدے نہیں ویکھ کے نوٹ منڈیا، تے کسے لنڈو جیہے بندے دی نہیں کری دی سپورٹ منڈیا۔ اݨک ہوندی اے خون دے وچ دانش انصاری، ایہہ گوگل توں نہیں ہوندی ڈاؤن لوڈ منڈیا۔ اݨک ہوندی اے خون دے وچ دانش انصاری، ایہہ گوگل توں نہیں ہوندی ڈاؤن لوڈ منڈیا۔ ٹیماں فائنل والیاں جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے آپاں۔ ہاں جی، بھرا بن کے ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ اور ساڈے زیر صدارت جناب عزت مآب نذیر احمد لالی صاحب، حافظ محمد امین لالی صاحب، حافظ صبغت اللہ کرنل صاحب، جنہاں دی زیر صدارت وڈا ایونٹ سجایا ہویا۔ اور ساڈے مولوی احمد یار لالی صاحب، مولوی عبدالرحمن لالی صاحب، تاں حاجی غلام مصطفیٰ سیال، سرپرست اعلیٰ میلہ جناب عزت مآب مہر جعفر سیال صاحب، حاجی شفقت سیال صاحب، تاں مہر انتظار حسین سیال صاحب۔ ایہہ گھوڑیاں دا شوقی ساڈا سیال، نیزہ بازی دی دنیا وچ اک اچا تاں سچا ناں، انٹرنیشنل شاہ سوار مہر انتظار حسین سیال صاحب، تاں مہر محمد رمضان سیال صاحب۔ گراؤنڈ آمد تے خوش آمدید، وڈا اکٹھ، وڈا ماحول، لگیاں ہوئیاں رونقاں۔ ہر سال دی طرح اس سال وی وڈا اس ویلے ایونٹ سجیا دا پھبیا ہویا، جیہدے وچ فیض لونا صاحب دا اور اسرار پپنی دا بئی آئی فون دے نال مان سنمان ہونا انشاءاللہ۔ لؤ ٹیم اودھرلے پاسے، بھرا بن کے کھیڈ میدان دے وچ ضرور اپڑ جیو۔ بلے بلے اس ویلے بلے بلے کراؤن دے لئی منڈے گبھرو کھیڈ میدان دے وچ اپڑن دے لئی بالکل تیار بہ تیار۔ زندہ باد فیض لونا جی، بھرا بن کے ٹیم لیاؤ کھیڈ میدان دے وچ۔ کہ نچدے پنجابی ڈگا ڈھول تے لوا کے، کھیڈدے نیں کھیڈاں جند تلی تے ٹکا کے، زور اپنا دکھان لا کے دھان مترو، کوڈی بھنگڑا پنجابیاں دی شان مترو، کوڈی بھنگڑا پنجابیاں دی جان مترو۔ ایہہ پنجابیاں دی جان، ایہہ پنجابیاں دی ماں بولی کھیڈ کبڈی دا نظارہ سجیا دا پھبیا ہویا۔ ساڈے حاجی غلام مصطفیٰ سیال صاحب، تاں مہر جعفر سیال صاحب، مہر انتظار سیال صاحب، جنہاں دی کاوشاں دے نال، اور مہر فراز سیال صاحب، ساڈے ایسے علاقے دے، ایسے پنڈ دے مہر فراز سیال صاحب، اللہ پاک سلامت رکھے، جنہاں دے اس ویلے دن رات ترقی کیتی، دن رات محنتاں کیتیاں، تاں اس ٹورنامنٹ کرواؤن تے پورا تعاون کیتا ساڈے سیال برادران نے۔ بھائی بھرا بن کے ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ استاد جی، ٹیم آ گئی۔ ہاں جی۔ اور ادھرلے پاسے ٹیم آؤندی پئی آ کھیڈ میدان دے وچ۔ ادھرلے پاسے اوہنوں قسم لگے اپنے ماپیاں دی جیہڑا ٹیم دے واسطے تاڑیاں نہ مارے۔ کہندا ویکھو گبھرو شیل شبیلے آ گئے وچ میدانے، پرکھے جانے جسے ہن بئی شیر جواناں دے، پین پٹاں تے گلیاں ڈولے کھڑکن ویکھ لوو، کھڑ جاندے نیں مورھے ہو کے وانگ طوفاناں دے۔ یار مہربانی کریو، کمیٹی تے ترس کھایو۔ آہ سندھی چادراں والے، آہ لال پیلیاں نیلیاں سوٹاں والے، ایہہ مہربانی کر کے باہر آ جان یار۔ شاکن وچارا تے کوچ کلا ای آ غریب، اوہ تے کدی نال بندہ لے کے وڑیا ای نہیں۔ آہ باقی نال دے بندے پتا نہیں کاہنوں اندر وڑ جاندے، کاہنوں ظلم کرن ڈئے او۔ ناز، اوئے آ جا بھائی، سندھی چادر والیا باہر آ جا میرے بچے، اللہ تیرا بھلا کرے، آ جا میرا پتر۔ حاجی صاحب، حاجی عبدالغفور صاحب، ایہہ بچیاں نوں ریکویسٹ کریو، مہربانی کرنی، ایداں نہ کریو۔ اپنے بچیاں نوں جیہڑے وی ہیگے، باہر آ جاؤ پتر، کاہنوں ڈئے جو، کیہڑی ضد کر لئی اے، کیہڑا رولا بن گیا، کڈی کو بٹول بن جانی گراؤنڈ دے اندر جا کے۔ آ جاؤ پہلوان جی، باہر چونے توں باہر چلیے۔ سر ناراض نہ ہوئے میرے بھائی۔ عدنان صاحب اوتھے چلیے، آپاں کرسی تے بہیے جا کے، کرسیاں تے بہہ جاندے دانا یار، آپاں وی باہر چلیے۔ جناب چوہدری اکرم گجر ایڈووکیٹ ہائی کورٹ، میرا بھائی گراؤنڈ چ آیا، ویلکم بھاجی۔ جد اج توں 20 سال پہلے میں گراؤنڈاں چ آیا نا، بائی دے نال بولدا رہیا میں۔ بائی جی، محبتاں دا شکریہ۔ اج 210 ریوے لکھوآنے دی دھرتی تے میاں نذیر احمد لالی رحمت اللہ علیہ اور پیر بہار سچیار نیکوکارا رحمت اللہ علیہ دے سالانہ عرس مبارک تے سارے پیراں دا بہت زیادہ شکریہ۔ زیر صدارت ہے نذیر احمد لالی صاحب، گدی نشین حافظ محمد امین صاحب، حافظ صبغت اللہ کرنل صاحب لالی صاحب، مولوی احمد یار لالی صاحب، مولوی عبدالرحمن لالی صاحب، مہر حاجی غلام مصطفیٰ سیال سرپرست اعلیٰ، مہر شہامت علی، مہر محمد اسلم سیال مرحوم، مہر محمد علی سیال مرحوم، مہر انتظار حسین سیال، انٹرنیشنل گھڑسوار، ساڈا سوہنا ویرا، یاراں دا یار، متراں دا متر، مہر انتظار حسین سیال، جناب مہر حاجی محمد افضل سیال مرحوم، مہر شاہ محمد سیال انٹرنیشنل فٹبالر، مہر حاجی محمد اعظم سیال صاحب، مہر ظہیر سیال صاحب، مہر حاجی عمر حیات سیال میرا شہزادہ بھائی، مہر نوبہار سیال، نام ہی کافی ہے۔ جناب مہر محمد صدیق سیال صاحب، مہر ظفر اقبال سیال صاحب، ڈی ایس پی، مہر شفقت سیال صاحب، مہر محمد ابوبکر سیال، ڈالفن پولیس، مہر محمد ممتاز سیال، مہر عاصم سیال، مہر صدام حسین سیال، مہر عبدالغفور سیال۔ سیال سیال کردیاں کردیاں اسیں سیال لے آندا۔ ہائے۔ جناب رائے شعیب نیکوکارہ، مہر رمضان سیال، خادم حسین سیال صاحب، بہت زیادہ شکریہ۔ اور مہر انتظار سیال میرا بھائی، ایہدی محبت دا بہت بہت تھینکس۔ ساڈا پہلوان جی پچھاں جانا پینا، توں غصہ بھاویں کریں گا، میں باہر کڈھنے کڈھنے، جو مرضی کر لو۔ ملک صفدر چ اک خوبی اے مہر جی، ایہہ جتھے وی کمنٹری کرن جان گے، انتظامیہ نال اینا ایہناں دا سانجھ ہو جاندی اے کہ ایہناں دی کوشش ہوندی اے کہ انتظامیہ دی عزت اللہ پاک بناوے۔ اور دیکھ لو، جد دا ایہہ آئے آ ملک صفدر صاحب گراؤنڈ چ، ایتھے گراؤنڈ دے وچ زیادہ بندیاں ول دھیان ایہناں دا۔ جناب مہر سیف علی سیال۔ حاجی صاحب، بندیاں کی کرنا گراؤنڈ دے؟ حاجی اکرم سیال، حاجی محمد ریاض حسین سیال، مہر غلام نبی شبیر سیال، ظہیر الحسن سیال، مہر امتیاز علی سیال، ارسلان مقصود سیال، ذیشان مقصود سیال، مہر نواز سیال، وقاص اسلم سیال صاحب، اور اچیچے طور تے بہت زیادہ شکریہ دیوکا فیملی دا، چوہدری خادم حسین دیوکا صاحب دا، چوہدری صدی احمد دیوکا صاحب دا بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری محمد اکرم گجر، ایڈووکیٹ ہائی کورٹ، حاجی عبدالغفور سیال صاحب۔ جی بھائی انتظار سیال صاحب، سر دا تسیں ریکویسٹ کرنی اے نا، بندے چٹے نیلے پیلے نا باہر کڈھنے آپاں۔ ہن کوڈی دا مزہ لئیے، فائنل بہت چنگا ہون لگا۔ اینا تسیں خرچہ کیتا ماشاءاللہ، کبڈی واسطے کیتا نا، لوکاں واسطے کیتا۔ آؤ جی، میں چاہواں گا اسرار پپنی پارس جی، دو آپاں سنمان کر لئیے پہلاں۔ بھائی اعظم، دو کو سنمان کر لئیے، مہربانی۔ اسرار پپنی اور استاد فیض لونا۔ چوہدری اکرم گجر صاحب ایڈووکیٹ، آؤ۔ جناب مہر حاجی عمر حیات سیال صاحب بلا رہے تہانوں۔ چوہدری محمد اکرم گجر، ایڈووکیٹ ہائی کورٹ۔ چوہدری ساڈے سٹیج دی زینت آ، سارے آ جاؤ، مہربانی۔ چوہدری خادم جٹ صاحب دے اگے ریکویسٹ کراں گا، پلیز تشریف لیاؤن اور باقاعدہ طور تے سنمان دا حصہ بنن۔ چوہدری خادم حسین جٹ صاحب، آپاں سنمان کرن لگے آں۔ عزت اے، ایہہ حوصلہ، ایہہ محبت۔ بھائی ایدھر ہو جا میرے بچے۔ اور جناب مہر شاہ جہاں جی آ جاؤ۔ مہر شاہ جہاں صاحب، حضور تشریف لے کے آؤ۔ مہر شاہ جہان سیال صاحب اور ساڈے جنے وی معزز مہمان نیں، سب دے اگے ریکویسٹ کراں گا، ڈھول بند کریں ذرا پلیز کائنڈلی۔ حاجی عبدالغفور صاحب، پلیز سنگت دا حصہ بنیو، کیونکہ روایت بہت چنگی آ کہ جیہڑے لنگے بندے بہت ودھیا پرفارم دیندے نیں، اوہناں نوں محبت کیتی جاندی اے، اپریسیئیشن دتی جاندی اے، حوصلہ افزائی کیتی جاندی اے سنمان کر کے۔ اور پیر مزمل حسین شاہ صاحب دے اگے، پیر ظفر شاہ صاحب دے اگے گزارش کراں گا تشریف لیاؤن۔ اور پیر ظفر شاہ صاحب، بہت شکریہ۔ مہر طارق شہزاد سیال صاحب، سر بہت بہت تھینکس، بڑی مہربانی۔ جنے وی متر نیں، مہر طارق شہزاد سیال صاحب دے اگے ریکویسٹ کراں گا تشریف لیاؤن۔ آؤ جی، اور جناب چوہدری غلام دستگیر دیوکا صاحب دے اگے میری ریکویسٹ اے، پلیز کائنڈلی ساڈی ایہہ سنگت دا حصہ بنن تاکہ آپاں ایہہ دو موبائل حاجی مہر غلام مصطفیٰ سیال صاحب اور سیال بردرز ولوں، اس میلے ولوں پیار جا رہیا، محبت جا رہی اے اور ایہہ بڑے مان دی گل اے، بہت چنگی روایت اے کہ کبڈی دے لوکاں نال محبت کیتی جا رہی اے، کبڈی دے کھڈاریاں نال پیار کیتا جا رہیا، ریفریاں نال پیار کیتا جا رہیا اور بہت چنگا لگدا۔ میں چاہواں گا کہ نیشنل کبڈی کھڈاری، چڑھدی کلا دا منڈا، مالک ایہنوں سلامت رکھے، اسرار پپنی آئے تے ایہدے واسطے سپیشلی طور تے موبائل۔ اسرار پپنی، پپنی ببر، ایدھر آ۔ اسرار پپنی، استاد فیض محمد لونا، ایہناں دے اگے ریکویسٹ کراں گے، انٹرنیشنل میچ ریفری۔ بہت شکریہ خادم بھا جی، سو تھینکس۔ مہر طارق صاحب، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ ہاں جی پارس جی، پپنی۔ اسرار پپنی آ پت، تیرا ستکار اج سیال بردرز ولوں۔ بڑی مشہور گل اے ملک صاحب، کہندے کسے نوں عزت اوہ دیندا جیہڑا خود عزتدار ہووے۔ کیا بات ہے۔ کسے نوں مان اوہ دیندا جیہڑا آپ مان یوگ ہووے۔ کسے دا آدر اوہ کردا جیہڑا خود آدر یوگ ہووے۔ جناب سیال بردرز نوں سلام اے اور میرا شہزادہ سوہنا ویرا چوہدری خادم حسین جٹ وی آئے آ۔ اسرار پپنی آ، تیرا آدر کرن لگے مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب۔ آ جی پپنی۔ اور مہر غضنفر عباس سیال صاحب، سر بہت بہت تھینکس۔ مہر رمضان سیال صاحب، بہت تھینکس۔ اسرار پپنی۔ اسرار، تاڑیاں مارے اک واری۔ ایہہ پپنی دا ٹچ موبائل نا، کہندا میرا گرو وی آ جائے نال میرے کول، استاد اصغر علی اچھو صاحب آ جان، آ جاؤ۔ کہندے اک واری کہندے کہ ایہہ گٹاں دا شہزادہ، ایہہ وی گگا وی آئے میدان دے وچ، ناصر گگا، کہ میرے سینئر نیں۔ اور ایہہ بہت چنگی گل اے پارس جی، بہت ودھیا گل اے کہ اپنے استاداں دا، اپنے سینئر دا ادب کیتا جا رہیا، پپنی نوں سنمان کیتا جا رہیا۔ موبائل، تاڑی۔ ملک صاحب، پپنی اپنے فیصل آباد دا کپتان وی اے۔ ایہہ ساڈا فخر اے۔ رب سوہنا تندرستی دیوے نیشنل اور وچ۔ کسے وی کھیڈ دا مزہ لین واسطے پارس جی کہندے نیں کہ ریفری دا کردار ریڑھ دی ہڈی دا کردار اے، اور ریفریز بڑی محنت نال اس فیلڈ چ آؤندے نیں، اور ایہہ بڑی چنگی گل اے کہ ریفری دا سنمان کیتا جا رہیا اس میلے تے۔ ایہہ سیال برادرز ولوں، لکھوآنے دے واسیاں ولوں سنمان کیتا جا رہیا۔ ایہہ کہندے قانون دی بالادستی گراؤنڈ چ چاہیدی آ اور قانون نال محبت کیتی جا رہی آ۔ تہاڈیاں بہت ساریاں تاڑیاں چاہواں گا کہ جناب استاد فیض محمد لونا صاحب واسطے سپیشلی موبائل فون۔ فیض لونا جی آؤ، بسم اللہ۔ بھا جی بس کرو، ساڈے سر ای ہوئے آ تسیں۔ ہن ایہہ چ سم جیہڑی اے نا زونگ دی پواؤنی اے، تے پیکج لا کے نا میرے بھائی نے اپنیاں تنہائیاں دور کرنیاں۔ ہاں جی، فیض احمد لونا صاحب، تسیں کجھ کہنا چاہو گے مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب دے بارے؟ کہندا ککھ نہیں کہنا چاہندا۔ ساری عمر گھر دی نے ڈرایا ای اینا کہ بولن دی عادت ای ختم ہو گئی اے۔ ایہہ تے میرے دونیں ویر جی، ساڈے پاکستان دے گراؤنڈاں دا شنگار اعجاز پارس تے ملک صفدر شاہ صاحب۔ اور یقین کرا جے، بھائی محمد اکرم ایڈووکیٹ بڑا محبت والا جی اے۔ میں ایہہ فیر آ گئے نیں، میں چاہندا ساں کہ ایہناں نوں بڑے آدر نال میں آواز مار کے دسدا کہ بھائی نیں ساڈے وڈے اور بڑی ودھیا پنجابی بول لیندے نیں، بڑے پنجابی دے سیواکار نیں۔ اور میری اپنی ساڈی خواہش سی، پارس ویر وی کہہ رہے سی کہ بھائی اکرم کوئی گل بات سننی اے گھڑی دی گھڑی آپاں۔ اعجاز پارس نوں نا تہانوں شاید یاد ہووے، اج توں 20 سال پہلوں میں پہلے لفظ لکھ کے دتے سیگے اعجاز پارس نوں بوہڑاں والی گراؤنڈ دے وچ۔ ایہہ دونیں منڈے بڑے سوہنے آ، میں گل کرن لگا تہاڈے بارے ای۔ ایڈے میں وی گھٹ کوئی نہیں۔ کہندا، سن امبراں دیا چنا وے، لوکی مینوں وی چن کہندے نیں۔ سن امبراں دیا چنا وے، لوکی مینوں وی چن کہندے نیں۔ تہانوں تکدے کالیاں راتاں نوں، مینوں دن نوں تکدے رہندے نیں۔ کہندا، جیہدے ول نظر اٹھا دیکھاں، جیہدے ول نظر اٹھا دیکھاں، اوہ صفتاں کردے نہیں تھکدے۔ کہندا، جس توں نظر چرا لواں، اوہ ہوکے بھردے رہندے نیں۔ سن امبراں دیا چنا وے، لوکی مینوں وی چن کہندے نیں۔ اک ساڈی پنجابی دی گل اے، میں اگے صفدر شاہ نال گل کردا سی، باہر بیٹھا۔ کبڈی گراؤنڈ اے، ایہہ چ کبڈی دی گل کریا کرو، اپنی وراثت دی گل، نویں منڈے گلاں ہور ہور کردے سیگے۔ تے میں ڈاٹیا تھوڑا جیہا۔ اپنے ورثے دی گل، اعجاز پارس تے صفدر صاحب، ایہہ توں تہاڈے توں پرے کوئی وی نہیں میرے خیال چ کر سکدا ہن تے کوئی۔ میرا تے شعبہ نہیں، میں تے وکیل ہاں، گلاں گُلاں کرن والا۔ یار گل سن لو، ہن میں تہانوں پنجابی گل سناواں، پنجابی ساڈے سارے زمیندار بندے نیں۔ کہندے مجھ اڑینگدی ہوندی تے گاں اڑمبدی ہوندی آ۔ مجھ اڑینگدی ہوندی تے گاں اڑمبدی ہوندی آ۔ گھوڑی تھکدی نہیں ہوندی، گھوڑی ہنبدی ہوندی۔ ٹھیک اے؟ کہندا ٹھنڈ لگدی ہوندی تے کانبا چھڑدا ہوندا اے۔ نلکا چلدا نہیں ہوندا، نلکا گڑدا ہوندا اے۔ ٹھیک اے جی؟ کہندا مڑاسا ماریا جاندا اے تے پگ بنھی جاندی آ۔ آکڑ ٹٹدی نہیں ہوندی، اکڑ بھنی جاندی آ۔ کہندے ہور گلاں پنجابی بہت لمیاں۔ ہن تسیں میچ شروع کراؤ، دنیا میچ ویکھن واسطے بڑی تیار آ۔ موسٹ welcome, جی آیاں نوں سارے سیال برادران دا۔ میری ولوں جی، غلام مصطفیٰ سیال خاص طور تے اگے آ، مینوں سپیشل چیمبر جا کے دعوت دے کے آیا سیگا۔ ہائے، کیا بات۔ تے پچھ لو ایہناں بھراواں نوں، ایہناں بھراواں میں تازہ حقہ پیاؤنا اوتھے گیا بئی آ جاؤ بیٹھو جی۔ ہائے، واہ واہ۔ پر بھائی اکرم صاحب۔ Thank you جی، مہربانی، شکریہ، میچ شروع کرا دیو یار بس، thank you. اکرم بھائی، اک منٹ کھلو جاؤ۔ تھوڑا جیہا، تبدیلی کائنات دا حصہ اے، دنیا دارالممکنات اے۔ وقت دے نال نال بہت ساری چینجنگ آ گئی، پنڈ شہراں دے محلے بن گئے، وسیب توں نویں پیڑھی بہت پچھے رہ گئی آ۔ ایہناں نوں ترنجن دا نہیں پتہ، ایہناں نوں تکلے دا نہیں پتہ، ایہناں نوں چرخے دا نہیں پتہ، ایہناں نوں گاڈی دا نہیں پتہ، ایہناں نوں سانجھاں دا نہیں پتہ، ایہناں نوں پساری دا نہیں پتہ۔ ایہہ بہت اوکھا جیہا کم ہو جاندا۔ اسیں گراؤنڈ چ آ کے وی بہتی ساری گل اپنے بزرگاں نال کری دی آ، تہاڈے ورگے لوکاں نوں مخاطب کر کے اسیں گفتگو کردے آں۔ کہ وقت نال ہر چیز بدل گئی، وقت نال ہر چیز بدل گئی، کڈا چھوٹا ہو گیا لہنگا۔ اک پنجابی دی آخری گل کراں گا جناب، زمیندار بیٹھے نیں بندے، زمیندار بندے بیٹھے نیں۔ کہندا مینوں اج وی چیتے آؤندی اے جوڑی جھنگے بگے دی۔ تہانوں پتہ جھنگا بگا ڈھگا کی ہوندا؟ مینوں اج وی، جھنگا دے سنگ اگے نوں ہوندے آ، بگا ہوندا چٹے رنگ دا۔ مینوں اج وی چیتے آؤندی اے جوڑی جھنگے بگے دی، باپو دیاں لتاں وچ بہہ کے جھوٹی لئی سہاگے دی۔ کہندا ایہہ مٹی، میرے پنڈ دی مٹی، ایہہ مٹی دے روڑے، ایہہ مٹی دے میں ٹھیک کیتے بچپن دے وچ پھوڑے۔ جیہڑے آ گئے مٹی تھلے، پرت کدے نہ بوڑے۔ نال سفر دے اعجاز پارس، صفدر، کٹ لو دن، دن زندگی دے تھوڑے۔ کیا بات ہے! تاڑیاں مار دو چودھری اکرم گجر بھائی صاحب۔ اکرم دیاں تاڑیاں، بھائی پیار والا جی ہے جی، اللہ ایہنوں سلامت رکھے۔ آ بندے سارے باہر آ جاؤ، مہربانی۔ ہن آ معافی دے دیو سانوں۔ اچھا، جیہڑے جیہڑے بندے آ، باہر آ جاؤ۔ مہربانی کریو بھائی مصطفیٰ صاحب، ذرا ریکویسٹ کرو۔ جیہڑے جیہڑے صاحب، تہاڈا بہت شکریہ سر۔ خادم بھا جی، لو you میری جان دے ٹوٹے، زندہ باد۔ ہاں، جیہڑے جیہڑے بندے آ، باہر آ جاؤ ویرے۔ فیضل ملونا صاحب، بہت زیادہ ودھائیاں تہانوں، مبارک۔ اج ساڈے بائی نوں ٹچ موبائل مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب، مہر صاحب، حاجی صاحب، تہاڈیاں محبتاں رب سوہنا سلامت رکھے۔ ایہہ جی پریتاں سانجھیاں کردے رہنا سجناں متراں دے نال۔ اور نہیں، پی لی جی چاہ میں۔ اینی چاہ پچھی جاندے مینوں، ڈرپ لوا دیو چاہ دی ویرے۔ اے بندے تے باہر کڈھ دیو، ٹھنڈی چاہ نہیں پیندا، دوجا پھکی چاہ نہیں پیندا، تیجا کلی چاہ نہیں پیندا، چوتھا چاہ ہی نہیں پیندا میں۔ معافی دے دیو، باہر آ جاؤ خدا۔ سرفراز آ بھائی، ایہہ بچے نوں، پتر آ جا میرے بچے، باہر آ جا۔ او بھائی آ جاؤ باہر، بچیو کاہنوں کھلو رہے ہو؟ او بھائی۔ ٹھیک ہے بھا جی۔ او ڈالیا، او بھائی تہانوں کہن نے شہزادیا، کی کرنا اے میرا پترا؟ آ جا میرا بچہ باہر، شاباش، ماں صدقے جا، ادھر آ جا۔ چودھری خادم صاحب، جٹ صاحب کتھے گئے آ؟ اپنی ٹیم وی تاں سدو نا، پروموٹر ساڈے آ کے بہہ گئے۔ چودھری خادم صاحب جٹ ساڈا، ہاں سناؤ، لے کے آؤ ٹیم نوں۔ کلیم اللہ جٹ، چودھری مرید حسین جٹ، چودھری غلام حسین جٹ ہوناں دے شیر میداناں وچ گجدے آ۔ کلیم اللہ جٹ ہووے، سیف اللہ جٹ ہووے، احمد جٹ ہووے، کہندے نیں، نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کبڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ مہر انتظار حسین سیال، ساڈا انٹرنیشنل شاہسوار، یاراں دا یار، متراں دا متر، کہ اسیں پت ساں پنج دریاواں دے، سانوں کندھاں لیا لکو، سانوں جتھے یار نے آکھیا، اسیں اوتھے ہی گئے کھلو۔ مہر انتظار حسین سیال اور 210 روپے لکھوآنہ۔ اور نیزہ بازی، گھڑ سواری، ایہہ وی پنجابیاں دا منیا پرمنیا شوق اے، پنجابیاں دی منی پرمنی کھیڈ اے۔ کہ مہر انتظار صاحب، کہ میں پاندھی اوکڑ راہواں دا، نہیں رکھدا خوف ہواواں دا، ہے مان پنجابی ہوون تے، میں پتر پنج دریاواں دا۔ چودھری محمد اکرم گجر صاحب، ہے مان پنجابی ہوون تے، میں پتر پنج دریاواں دا۔ ساڈے وسیب پنجابی، ساڈا وسیب پنجابی، ساڈی بولی پنجابی، ساڈیاں کھیڈاں پنجابی، ساڈا دیس پنجاب۔ تے رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، کوئی وی سکا رکھ نہ ہووے، اک وی سنجی ککھ نہ ہووے، امتر جانی بھکھ نہ ہووے۔ تے رب کرے اس دھرتی اتے کلیاں پھل ہلارے ہوون، تے جگمگ کردے تارے ہوون، تے بندے ڈھیر پیارے ہوون، تے جندڑی دے سکھ سارے ہوون۔ رب کرے اس دھرتی اتے، تے رب کرے اس دھرتی اتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے، ہر کوئی راجہ رانی ہووے، ہر کوئی راجہ رانی ہووے، بس پھلاں دی ٹاہنی ہووے۔ رب کرے اس دھرتی اتے جناب بھورا جنا دکھ نہ ہووے۔ حاجی غلام شبیر سیال ڈرائیور صاحب، مہر فضل عباس سیال ڈرائیور صاحب، بہت زیادہ شکریہ۔ ونڈ دی پیڑتا تے مچھ، ونڈ دی پیڑتا تے نویاں لکھیاں ہوئیاں چار لائناں متراں دی سیوا چ کہ اگ لگ گئی بس دے ویہڑے وچ، سڑ گئیاں لکھاں چنیاں۔ اگ لگ گئی بس دے ویہڑے وچ، سڑ گئیاں لکھاں چنیاں۔ تے لتھے سیس سنے سرداریاں دے، اتے دیکھدی رہی اے دنیا۔ کیتے وین مسیتاں رج رج کے، اتے روندے رہے گردوارے۔ گئیاں جت سیاستاں پارس جی، پر اسیں پنجابی ہارے۔ گئیاں جت سیاستاں پارس جی، پر اسیں پنجابی ہارے۔ لو you ویرے۔ ادھر ویرا سیدو شاہ کہندا کہ بھرا جو کبڈی کھیڈن آئے، اشفاق شاکن، شیر دل مچھو بھرا، میرے ولوں کوئی غلطی کوتاہی ہوئے تے معذرت چاہواں گا۔ ایہہ وڈا پن آ سیدو شاہ تیرا، ایہہ محبت ایہنوں ہی کہندے نیں۔ کہندے جھکے نوں پھل لگدا۔ اگے گل پارس نے بڑی ودھیا کیتی آ کہ عزت اوہی دیندا جیہدے کول عزت ہوندی آ، جیہدے کول کوئی مٹیریل ہوندا اوہی کسے نوں ڈلیور کردا، جیہدے کول ہووے ہی نہ بھائی انتظار نے ڈلیور کی کرنا۔ بہرکیف ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، کبڈی دا آغاز کریے۔ میں ویہنا پیا، ہر میدان چ گل کری دی کہ بگیاں داڑھیاں والے، چٹیاں پگاں والے بابے مہر جعفر سیال صاحب کبڈی دیکھن واسطے آئے نیں۔ چودھری خادم حسین جٹ صاحب، بہت زیادہ شکریہ۔ ساڈے کمنٹری باکس چ ڈھیرا انعام پہنچایا۔ میرا شہزادہ ویر چودھری خادم حسین جٹ، ساڈے پروموٹر اے ایہہ 205 وزیر والے دی ٹیم دے، ساڈے لئی ڈھیر انعام پجیا، محبتاں دا شکریہ۔ پیر سیدو شاہ جی، وڈا پن ہوندا اے۔ ایہہ کہندے اوہ جت کدے وی سکدا نہیں، رہے جیہڑا ہار توں بچ کے۔ اوہ موڈھے کاہدے موڈھے آ، جیہڑے رہندے بھار توں بچ کے، تے جیہڑا جڑاں نوں وڈھدا پارس جی، ایسے یار مار توں بچ کے۔ رب چڑھدی کلا چ رکھو گا، رہیں بس ہنکار توں بچ کے۔ مرشد، وڈا پن آ تہاڈا، جگ جگ جیو۔ اور پارس جی، میں دسدا جاواں کہ ایہہ میلہ ترتیب دین دے وچ انتظامی معاملات حاجی مہر غلام مصطفیٰ سیال صاحب نال پوری بانہہ۔ نے کم کرایا۔ ایہہ میلہ ترتیب دین تے سیدو شاہ دا بہت کردار آ۔ سیدو شاہ نوں اک واری تاڑیاں ماریو سیدو شاہ واسطے کہ اس میلے the ground ترتیب دین چ جنی محنت ماری آ سیدو شاہ تے ایہدی ساری ٹیم نے، بہت ورک کیتا، بہت کم کیتا۔ ایہنوں سلام آ جی۔ وج صاحب کہندے، کلا بندہ کجھ نہیں ہوندا، وڈا ہووے بھراواں نال۔ ایہہ بھراواں نال ای بندہ وڈا ہوندا وا، ایہہ دوستاں، ساتھیاں، بیلیاں دیاں بانہواں نال ای بندہ وڈا ہوندا وا۔ زندہ باد۔ ایہہ گراؤنڈ کر دیو خالی۔ پارس جی، ویہندے پئے آں کہ نوجوان یار، اکلیم اللہ، سیف اللہ جٹ کتھے آ؟ چوہدری نصیر کمبوہ کتھے آ؟ چوہدری نصیر، کوچ جی ٹیم لے کے آؤ گے، تہاڈے والے علیحدہ توں نائی گھلنا پینا۔ آ جاؤ، رب دا ناں جے، چھیتی آ جاؤ۔ استاد شمس لطیف ساہی صاحب، ساڈا فخر، کہندے نیں اس دھرتی دے، اس پنجاب دی کجھ انج دے سورمے جائے، جنہاں دی آکڑی دھون اگے سارا جگ پیا سیس نوائے۔ اوہناں ماں کھیڈ کبڈی نوں کجھ انج دا رنگ چڑھایا، ہوئی بلے بلے جگ تے اس کھیڈ نے نام کمایا۔ اس کھیڈ دے جنے سٹار آ، ساڈے متھے دا ٹکا استاد شمس لطیف ساہی صاحب، اچیچے طور تے بہت زیادہ شکریہ۔ جناب، اوہ آ گئی ٹیم، مینوں لگدا ٹیم ای آ۔ ہاں جی، ٹیم ای آ۔ صفدر، بسم اللہ۔ ہے تے ٹیم ای آ، پر میں چٹے کپڑیاں کوئی نال وڑن دینا۔ کوچ صاحب، باقی بندے ڈکیو، صرف پلیئر آؤن، مہربانی کریو۔ چوہدری نصیر کمبوہ صاحب، صرف ٹیم آوے۔ احمد جٹ آ گیا ویرے ساڈا، احمد جٹ آ گیا۔ رانا راشد فل چڑھائی چ اج کل، اللہ پاک بری نظر توں بچاوے۔ منڈیا، توں صدقہ دے کے گراؤنڈ چ آیا کر، میں تیرا حساب لایا، توں چار کو دن ودھیا کھیڈ کے فیر کم خراب ہو جاندا۔ رانا راشد، تینوں کہن ڈیا، صدقہ وی پت دے دیا، گھر ای بھاویں دے دیا کرو، صدقہ دے لیا کرو۔ اوہ دیکھ، مان آ گیا، احمد جٹ آ گیا، مصعب سکندر ملک آ گیا، سیف اللہ جٹ آ گیا۔ ایہہ شاید بھٹو نوں کہندا سی کینیڈا، کہندا میں گھردیاں توں اداس ہویا، میری ٹکٹ کرا دیو۔ ہالے ٹورنٹو ای پھرن ڈئے سی، ہالے BC وی نہیں گئے، تے شرام صاحب بھٹو نوں آہندا سیف اللہ جٹ، کہندا میری پنڈ دی ٹکٹ کرا دیو، میں وزیر سنگھ والے جانا، اداس ہویا پیا میں۔ لو جی، ملک صفدر صاحب، اپنے کم تے آئیے، فائنل سٹارٹ ہون لگا۔ جی، پھب گیا کبڈی دا میدان مترو، ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں، پڑ وچوں آؤن جدوں شیر گجدے۔ بیٹا، کن چ تکلیف ہوئی جان ڈئی اے تے سپیکر ای چھڈ دے، صدقے جاواں۔ انسپکٹر صاحب، SHO صاحب، پرے ہو جاؤ، صدقے جاواں۔ کملے بندے، سپیکر تہانوں سمجھ نہیں آؤندی گل کی، کہ بہہ جاؤ، ہاں، بہہ ای جاؤ، چلو بہہ ای جاؤ۔ جا، بہہ جا۔ کیسا SHO لگدا، ایہدا ریمانڈ لیا ہویا۔ نہیں، آہ بندہ مینوں کوئی خاندانی لگدا، بہہ جائے گا، بہہ جا۔ خاندانی بندے من لیندے گل۔ آ ویکھیں، من لینی، بہہ جا۔ او تینوں کہن ڈیا خاندانی بھا۔ اچھا، آ جاؤ جی، ٹیماں تاں آ گئیاں۔ استاد شمس لطیف ساہی صاحب، میچ ہون لگا جی، فائنل سٹارٹ اے۔ دھن دھن ہونی جی، ملک صاحب گل کرو میچ تے۔ جی، کبڈی دا آغاز، فائنل مقابلہ، چک نمبر 210، ریبے لکھووانے دی بھاگاں والی دھرتی۔ وڈا میلہ، وڈی کبڈی، وڈی فائنل ٹکر۔ ہن لگے گا پتہ کہ کون کرے گا دلے دی یاد تازہ تے احمد کھرل دے وانگ دلیر کیہڑا۔ پتہ لگ جو وچ میدان یارو، اج دی کھیڈ دا ببر شیر کیہڑا۔ میدان دسے گا ہن کہ پینیاں کبڈیاں نے چڑھ چڑھ کے، تے ویکھے گا زمانہ سارا کھڑ کھڑ کے۔ سانھاں والے بھیڑاں وچوں بھیڑ ہون گے، شیر ہن پہاڑاں نال متھے لاؤن گے۔ تے ددھ مکھناں دی پلی جوانی، چنگ چنگ مجھاں بوریاں، آ گئی ڈولیاں پٹاں دے وچ جان مترو۔ ہن ویکھدے آں کیہڑا جتو گا کبڈی دا میدان مترو۔ مہر حاجی عبدالغفور سیال صاحب، مزہ لیا جے۔ چوہدری خادم جٹ صاحب، مزہ لیا جے، سواد لیا جے فائنل مقابلے دا، فائنل ٹکر دا۔ کھچدے آں فوٹوآں، آپاں ایتھے ای آں۔ میں روٹی تے کھا گیا، ہن فوٹو لینا۔ بہہ جاؤ یار، تسی بہہ گئے تے بڑا کم بننا جو۔ پتہ لگے بندہ کھلوئے گا کوئی نہ، گراؤنڈ بن جائے گا ذرا، مہربانی تیری۔ شوق پنجابی چینل۔ توں نہ بہیں، توں کھلوئیں، توں بہہ جا۔ سرفراز بھائی، بہت زیادہ شکریہ۔ میرا بھائی سرا تصویراں بناؤندا۔ آہ جیہڑیاں اسی فیس بک تے سوشل میڈیا تے سٹدے سٹدے رہندے آں نا، ایہہ بھائی کیمرہ میناں دیاں محبتاں، جیہڑے ساڈے نال پیار کردے متر، کیونکہ بندہ وڈا نہیں ہوندا جد تائیں عوام جیہڑی اے، جنتا پیار نہیں دیندی، بندہ وڈا ہو نہیں سکدا ملک صاحب۔ ایہناں ویراں دیاں محبتاں جیہڑے ساڈے نال پیار کردے آ۔ اج فیض احمد لونا صاحب، سانگ دی سم لینی آ، پیکج جیہڑا نا 900 والا کراؤنا اے۔ پورا مہینہ تیرے کول GB نہیں ختم ہونے۔ تے میرے بھائی نے 24 گھنٹے میں دیکھاں، جد وی فون کراں، توں آن ہونا، آن لائن ہونا چاہیدا۔ ایہہ وی کہہ دیو جاچ وی سکھ لے چلاؤن دی، ایہہ وی نال دسو ایہنوں، ایہہ ٹیوشن وی رکھنی پینی۔ فیض لونا صاحب کہندے، بھائی کائی نہیں آؤندا مینوں، کوئی نہیں پتا لگدا واٹس ایپ ووٹس ایپ دا، کہندا۔ میں کہیا زندہ باد بھائی فیض، لو you, صدقے۔ کوئی گل نہیں، بہرکیف محبت پیار والے جی نیں۔ فضل حق، تیرا وی اک موبائل اک بندے لڑیا، مینوں پتا تیرا مان سنمان رہندا۔ کوئی نہیں، تیرے کول پہلے وی بہت ودھیا ہیگا موبائل، کوئی نہیں، رب ہور دؤگا۔ سیف اللہ جٹ، چوہدری نصیر کمبوہ صاحب، سیٹ کھڑا کرو بھائی۔ چوہدری خادم حسین جٹ صاحب، تہاڈیاں محبتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ ایہناں ویراں دیاں محبتاں نال ہی اے۔ چوہدری خادم حسین جٹ صاحب، تہاڈے واسطے کہ ددھ پیتا انکھیں ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں دکھ ہووے بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی، کدے گھاٹے وادھے سوچے ہی نہیں، گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ محبتاں تہاڈیاں۔ اور میرا ویر میرے نال ملک صفدر شاہ، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر۔ فائنل سٹارٹ کراؤندے آں آپاں۔ بھائی سیٹ نہیں کھڑے ہون ڈئے تہاڈے ہالے۔ مصعب سکندر، ٹائٹ ہو جا پت ذرا۔ رب سوہنا چڑھائی چ رکھے تہانوں۔ اچھا، کوچز دے اگے نصیر کمبوہ صاحب، شاکن شیر دل تے پیار والا جی اے۔ میچ آپاں رکن نہیں دینا۔ ریفری دا فیصلہ آخری تے حتمی فیصلہ ہونا۔ پہلاں اگر کوئی پرابلم آ، کوئی ریفری نہیں پسند تے چینج کر لو۔ میچ نہ روکیو، میچ کیری آن پلیز۔ بہت مہربانی، ریفریز نوں عزت دیو، قدر دیا جے۔ بہت مہربانی، اپنی عقل دے مطابق اللہ نوں حاضر ناظر جان کے کبڈی دے قانون دے مطابق فیصلہ دین گے اللہ دے فضل و کرم دے نال۔ لہٰذا مہربانی کرے جے، کوئی کھڈاری بارگیننگ نہ کرے، کوئی بندہ ریفری نوں ڈسٹرب کرن دی بالکل کوشش نہ کرے۔ استاد فریاد علی جٹ صاحب، کوچ پاکستان ایئر فورس، گراؤنڈ دی رونق، میدان بالکل۔ تے پرلی سائیڈ سندھی چادر والے بہہ جا، میں تینوں کہن ڈیا گل، بہہ جا، توں پرنے پایا سارے گراؤنڈ نوں سندھی چادر والے نے۔ ایہہ منڈے بہہ جاؤ پرلے بنے، میں تہانوں کہہ تی جو گل۔ بہہ جاؤ، بھائی انتظار نال پا دے۔ ایہہ بیڑا غرق کرن ڈئے توں کھلو کے جا گراؤنڈ دا۔ چوہدری فریاد جٹ صاحب، سانوں فخر ہے تہاڈے تے، مان ہے ساڈا بھائی۔ ڈائریکٹر ٹیکنیکل، ساڈے جنے وی آفیشلز، اوہناں دے وچوں سب توں زیادہ کوالیفائیڈ ساڈا آفیشل ہے چوہدری فریاد جٹ صاحب۔ لو جی، پہلی ریڈ دی میں گل کردا، شہباز ورک ہے، عابد وڑائچ دا شاگرد منڈا، پنڈ دھاروالی، سی اے سینٹر برمپٹن توں لے کے پورے کینیڈا کبڈی ایسوسی ایشن چ دھوڑ پٹ پروگرام رکھیا۔ پاڈیا چل تاں پت ذرا بول دھاوا، کہندا پاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نال توں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے۔ جھپٹیا ہویا موہرے چار وارا سنگھے سنگ وساؤنے نوں کھڑے آ۔ آ سخاوت رندھاوے ورگا بیڑکا کھڑا ہے۔ ماریا ٹچ سردار ارشد ڈوگر جناب، پوائنٹ the فیصلہ کہندے آ، پوائنٹ شہباز پاڈے دے کھاتے جڑدا ہویا۔ اگلی ریڈ لئی آ گیا مان، تیار بر تیار، سوہنا قد کاٹھ منڈے دا، چڑھدی جوانی دیکھ ذرا، چولے چولے پمپ کردا ہویا میدان دا شنگار بنیا۔ ہر اکھ ایہدے سوہنے روپ دا طواف کردی ہوئی۔ میاں مقدس سجی کنی، کھبی کنی جادوگر کھڑا ہے، جیہدے تے مان ہے اشفاق شیر دل نوں، اور وچالے کھڑا ہے ٹاٹا سٹیل ناصر گگا اور رانا وقاص بسرا۔ ہاں جی، جادا رحمانی کہندا پوائنٹ ہو گیا ملک صاحب ریڈر دا۔ نمبر ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے شام علی، شاما ڈھلوں کہندے منڈے نوں، ٹر پیا 51 جیم سجادہ، شیرے پنجاب کبڈی کلب ولوں منڈا، گندواں جیہا جثہ، نکی پوری، پر پنڈے وچ کوڈی، پیراں وچ پھرتی، دھکے ماردا پیا وزیر والے والا جٹ، پر اوہ جاندا شاما ڈھلوں۔ شاما ڈھلوں نمبر دا کر گیا وادھا اپنی ٹیم واسطے۔ کبڈی پاؤن واسطے ٹر پیا ملک بنیامین دا چھوٹا ویرا، ملک مصعب سکندر۔ پنڈے چ کبڈی، لس لس کردی پئی منڈے دی جوانی۔ ناصر گگا، میاں مقدس، مدثر مچھو جادوگر، وقاص بسرا، چوواں دی چین گھمدی پئی آ پوری۔ ویکھنا پئے گا، گھڑی دیاں سوئیاں وی بولدیاں پئیاں ٹک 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 ٹک۔ 30 سیکنڈاں دا ویلا، کوئی اکھ چنگن لگی ہے، غالباً منڈے نے کھچ جی یا چوٹ محسوس کیتی۔ پروردگار مہر کرے۔ بہرکیف، کوئی گل نہیں، کھیڈ دا حصہ ہے، 19 21 ہو جاندی ہے، کوئی دانستہ طور تے ایداں نہیں ہوندا۔ بہرکیف، کوئی گل نہیں، کھیڈ ہے، کھیڈ میدان دا حصہ ہے۔ کبڈی حسنین طیب دی۔ حسنین طیب نے بولیا دھاوا، کہندا اڑو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی 21اں دے 31 موڑدا، راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا فراٹا جیویں نیلے فورٹ دا، نیلے فورٹ دے فراٹے۔ موہرے دیکھ دھنی دے بلد جنی جان آ ریڈر دے پچھے۔ موہرے کھڑے ہوئے لٹینا ورگے گبھرو اے، سوہنیاں جوانیاں۔ آ دیکھ سانبھے ہوئے سریر اور پٹاکے پینے آ۔ سخاوت رندھاوے نوں ماریا ٹچ اور سردار ارشد ڈوگر جی کہندے آ پوائنٹ ایس سمیں حسنین طیب ملا پوریا جوڑدا ہویا۔ اشفاق شیر دل دی ٹیم، جیہدے پریزیڈنٹ حاجی مہر غلام مصطفیٰ سیال صاحب ہے۔ نبیل بندیشہ اگلی ریڈ واسطے۔ چل وی عامر شکیل بندیشے دا شاگرد اے اور بولیا ہے دھاوا سفیان گل جی، اپنے بائی the دھاوا دیکھنا میدان دے وچ۔ میاں مقدس سجی کنی، وقاص بصرہ، آ دیکھ جادوگر وچالے آ گیا۔ آئی مقدس اے، میاں مقدس امجد چھینے دا شیر، رائل کنگ جوائن کیتی آ۔ جھوٹا 125، شبا تھیڑا جی ولوں ملیا جی ملک صاحب۔ ٹر پیا منڈا پنج چک کمال پور والا، بالا جٹ، مشکاں جیہا رنگ منڈے دا، کہ مان متیے روپ گمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی تے ناگ کالے، باجھ منتروں مول نہ کیلیے نی۔ عاشق بھور فقیر تے ناگ کالے۔ نمبر احمد جٹ دا، نمبر کلیم اللہ جٹ کبڈی کلب دا، چودھری خادم حسین جٹ دی ٹیم دا۔ ادھر آ والیا، ادھر آ جٹا۔ احمد جٹ واسطے حاجی غلام مصطفیٰ سیال ولوں انعام، کبڈی حسنین طیب دی۔ حاجی عبدالغفور صاحب ولوں مان جاندا پیا۔ میاں مان کوڈی، کوڈی، کوڈی کردا پیا۔ وقاص بصرہ ویہندا پیا۔ بصرہ جٹ، میاں مان، بصرہ جٹ، میاں مان۔ نمبر میاں مان دا، نمبر میاں مان دا۔ کبڈی پاؤن واسطے اسرار پپنی۔ اک واری فیر اج موبائل نال کیتا گیا سنمان مہر حاجی غلام مصطفیٰ سیال ولوں، لکھوآنے دی میلہ کمیٹی ولوں پپنی دا مان کیتا گیا۔ پپنی کبڈی، کبڈی، کبڈی کردا پیا۔ سخاوت رندھاوے نوں چڑھائیاں کردا پیا منڈا۔ او ماردا پیا ٹچ، ٹائم دیکھنا پینا۔ ٹر پیا، ٹر پیا پپنی، پپنی، پپنی دشی۔ نو، نو، کیا کرتے ہو؟ پلیز don't touch me یار، نہ ایسے ہاتھ لگاؤ۔ تاڑی تے مارو۔ ملک مصعب سکندر، ملک مصعب سکندر، بولیا دھاوا۔ دیکھدے آں 102 روے بڈھے چک دی دھرتی دے ملکاں دے پت، جنہاں نے حاجی ملک ثناء اللہ ہوناں دا، اپنے وڈیاں دا شملہ اچا کرتا اے۔ پوائنٹ جوڑدا اے ملک مصعب سکندر اپنی کلب دے کھاتے۔ شہباز پاڈا اگلی ریڈ دے اتے کہ شوق جٹ دے کی پچھنی اے گوریے، شوق جٹ دے کی پچھنی اے گوریے، وی سنی دا دوسانجھاں والے نوں میچ دیکھی دے کینیڈا کپ دے، سنی دا دوسانجھاں والے نوں میچ دیکھی دے کینیڈا کپ دے۔ لے وی رنگڑ آ 100 100 رنگڑ۔ احمد جٹ، سیف اللہ جٹ، تہاڈا 100 100 رنگڑ اے اور تہاڈے ولوں 100 100 ڈالر دوہاں کمنٹیٹراں دا اے۔ بتھیرے کماؤندے آ تسیں، کلیم اللہ ہونی، سیف اللہ ہونی، سارے بائی تاں ہیگا۔ چودھری خادم حسین جٹ جی، 100 100 ڈالر تاں بندا نا۔ آہ دیکھ ذرا، آ گیا نبیل بندیشہ، بانہاں کھلاریاں۔ آہ دیکھ ٹکر ہوئی، ساناں دے بھیڑ پھس گئے سنگ۔ ایہنوں کہندے آ، ایہنوں کہندے آ ساناں دے بھیڑ، ایہنوں کہندے آ کبڈی، ایہنوں کہندے آ کبڈی۔ وقاص بصرہ آ، شیر دل دا فخر اے، شیر دل دا مان اے۔ نبیل بندیشہ، ہکاں نہ وجدیاں ہکاں، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ حاجی اعظم سیال صاحب، بہت زیادہ شکریہ۔ حاجی صاحب، محبتاں جنیاں تسیں ساڈے نال کیتیاں۔ آ کے اپنا نام لے جا۔ حاجی عبدالغفور سیال صاحب ولوں۔ ایہہ سویر دا ایہہ سیال کاپیاں لے کے آیا ہویا۔ ملک صفدر صاحب، جڑو ذرا۔ جی، کبڈی پاؤن واسطے شاما ڈھلوں، رانے راشی نال ہویا ٹچ اور نمبر شاما ڈھلوں، اک نمبر دا ہور کر گیا اضافہ۔ شیر پنجاب کبڈی کلب واسطے، شاکر شیر دل واسطے، حاجی مہر غلام مصطفیٰ سیال جی دے واسطے۔ نصیر کمبوہ ویر نے ماریا تھاپڑا منڈے دی کنڈ تے، توڑتا میاں مان کبڈی واسطے، اور نکل کے کوشش کیتی میاں مقدس نے۔ نمبر میاں مان دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے حسنین طیب، ڈویژن فیصل آباد دی کیتی کپتانی، دو واری پنجاب چیمپئن شپ دا چیمپئن منڈا۔ اٹیک کردا پیا ملا پوریا شہزادہ۔ اک واری فیر کبڈی، کبڈی کھیڈدا، کبڈی کردا اے نخرہ، نخرہ، نخرہ پورا منڈے دے، انکھ پوری۔ دو، تین، چار، کیا کرتے ہو بھائی؟ ایسے تو بالکل بھی میں آپ کو لفٹ نہیں کراؤں گا، جو بھی ہو جائے۔ نمبر حسنین طیب دا، نمبر حسنین طیب دا، کبڈی ملک مصعب سکندر دی۔ چل وی ملک مصعب سکندر، بولیا دھاوا میدان دے وچ۔ ببر شیرا دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا سڑیل گھوڑے تے کاٹھی پاؤن دی کوشش کردا۔ دیکھ ذرا متھ متھ کے، پوچھ پوچھ کے پب دھرنے والا منڈا پوائنٹ the وادھا کردا ہویا سمیں ملک مصعب سکندر، مہر حاجی عبدالغفور سیال صاحب کولوں۔ ملک، آ کے اپنا انعام لے جا۔ دوئے پاسے اسرار پپنی، جنہوں اج ٹچ موبائل نال مان سنمان کیتا پریزیڈنٹ سجادہ کلب دے مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب۔ اج 100 رنگڑ دا جپھا، 100 رنگڑ دا جپھا اپنے ملیشیا والے پروموٹر ولوں، پر پوائنٹ اسرار پپنی جوڑدا ہویا۔ نمبر اسرار پپنی دے کھاتے، 210 ریبے لکھوآنے دی بھاگاں والی دھرتی۔ سجیا ہویا بابا جی نذیر لالی صاحب دا میلہ۔ کوڈی پاؤندا پیا نبیل بندیشہ، چڑھدی کلا۔ ایس سیزن دے سب توں زیادہ میچ کھیڈن والا منڈا نبیل بندیشہ۔ بندے شیراں دا پتر، اگلے بنے وزیر والے والا جٹ، دوجی کنی تے ویہندے پئے آں۔ او منڈا آ زور لگن دی کوشش کردا پیا۔ گبھرو بسرے نے کر لئی کوشش، ہک نہ ہک جوڑی آ۔ بسرا وقاص بسرا، صدقے گٹ پھڑدا، قینچی کدی ماردا اے، کری جاندا اے ساہی پریشان جاپھی۔ وقاص ناں اے دلیر اس گبھرو دا، شاکن شیر دل دا طوفان جاپھی۔ ایدھر آ مہر حاجی عبدالغفور سیال، مہر رمضان سیال، انعاماں دیاں بارشاں، کبڈی پاؤن واسطے دھارو والیا جٹ۔ ٹر پیا منڈا ہواواں نوں چیردا، کردا پیا ہے کنے کمال پاڈا۔ گبھرو بنیا ہے ہن بے مثال پاڈا۔ مان بن کے اج پنجاں پانیاں دا، وچ پڑ دے پاؤندا دھمال پاڈا۔ کیا کرتے ہو؟ میں آپ کو بتا چکا ہوں، نہ پکڑو مجھے پلیز۔ ہے نمبر پاڈے دا۔ پاڈیا ایدھر آ شہزادیا، ایدھر آ حاجی صاحب دے کول کبڈی۔ آ گیا جی، بان دا بولیا ہے دھاوا۔ میاں نذیر احمد لالی رحمت اللہ علیہ اور پیر بہار سچیار نیکوکارا رحمت اللہ علیہ، اولیاء اللہ دے میلے، پنجاب دا وسیب، جیہدے وچ ایہناں میلیاں دے اتے ایہہ کبڈی دے پٹاکے، میاں مقدس امجد چھینا، کیالے والا اوہدا شیر، منڈا رائیاں دا بیریا ہویا، ہکاں چ وجدیاں ہکاں، پیندے ہوئے پٹاکے، پوائنٹ ہو گیا مان دے کھاتے۔ آ جا مان، آ کے مہر حاجی عبدالغفور سیال صاحب کولوں اپنا انعام لے جا۔ او تہاڈے رنگڑاں دے جپھے آ، 100 100 رنگڑ دے۔ چودھری خادم حسین جٹ صاحب، غور نال دیکھنی کبڈی۔ شاما ڈھلوں آ گیا۔ 51 سجاداں دی دھرتی، بہت ہی بھاگاں والی اور بڑی زرخیز دھرتی ہے۔ آیا بلال سپاں والا۔ ہن جیہڑے منڈے دا رنگ تھوڑا جیہا پکا ہوندا، اوہ سپاں والا مشہور ہو جاندا۔ آہ دیکھ سپاں والا لگا ہویا۔ آئے وے سپا، اک گل تاں دس، آہ ڈنگ مارن دا ول تاں دس۔ وے سپا، اک گل تاں دس۔ آہ دیکھ ذرا، اے بلال سپاں والا، پر ایدھر آ پت، ایدھر آ پت، انعام لے جا۔ آ میرا بیٹا، آ کے انعام لے جا۔ جناب مہر حاجی عبدالغفور سیال صاحب ولوں ملک مصعب سکندر بولدا ہویا دھاوا میدان دے وچ ایس سمیں۔ کہندا، اینی تیز ہوا نہیں چنگی، پچھوں یار صدا نہیں چنگی، تے چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ آؤ دیکھو ذرا، آ بسرا، بسرا، بسرا تے کاٹھی پائی ہوئی، پھوتریا ہویا سان سنگاں توں پھڑ کے ڈھایا ایہہ بسرے نے، نال قینچی سٹتی ہے، پکڑ جیہی بنا لئی ہے، راہاں جیہیاں ڈک لئیاں۔ منڈا شیرِ پنجاب 51 سجاداں لئی پوائنٹ the وادھا کیتا۔ آ کے اپنا انعام لے جا بھائی آ کے۔ عالی کری جاندا، کل وی دھوڑاں پٹیاں منڈے نے۔ ایدھر کبڈی پاؤندا پیا محبوب والا، پنچا کمال پور، محسن نصیر والا، گرو منڈے دا، کوڈی پاؤندا بوبا بالا۔ ایدھرلے بنے وزیر والے والا جٹ، آ ویکھنا پینا احمد جٹ، کوشش کردا پیا ارشد ڈوگر دا اشارہ، نو ایسے نہیں چلے گا، دو دو بندے نہیں لگیں گے، نمبر ریڈر کا ہے۔ حاجی چودھری خادم حسین جٹ، مہمان کلب، سٹیج دی رونق، ملیشیا دے رنگڑاں دی بارش کردے پئے۔ کبڈی پاؤندا پیا نبیل بندیشہ، چل پئی بندیشیا، کوڈی کوڈی کردا منڈا میدان دے وچ، صدقے کھیڈدا کبڈی۔ انک پوری، او ٹچ ہو گیا گبھرو دا۔ او فیر اک واری منڈے نے چکیا، بھار تولیا، گٹ پھڑیا، میلے چلیا، لیا دیں مینوں گجرا، توں لے جا میرا گٹ میچ۔ گگیا، ایدھر آ، میرے ولوں وی انعام آ تینوں، آ جا۔ ایہی بندہ جیہڑا گٹ دا جپھا کر سکدا ہے۔ پارس جی، ایہنے ہجے تک نہیں عادت چھڈی اپنی۔ نہیں چھڈی بئی ایہنے۔ خدا دی قسم۔ ایہدے بارے مشہور ہے۔ ایہہ دیکھ لے، کمنٹیٹر لو آئے پئے تے بالکل سائیڈ تے رکھنے، خرچنے ہی نہیں گے۔ آؤ دیکھ ذرا، طیب ہے، حسنین طیب دی ٹکر ہے سخاوت رندھاوے دے نال۔ ملک صفدر، کلیجہ کڈھ کے دتا اوہنوں انعام جیہڑا دتا، کی ہو گیا؟ اسیں جیہڑا انعام دینے، اوہ کلیجہ کڈھ کے ہی دینے آں۔ ایہہ بڑا آ ناصر گگے دا جپھا ٹاٹا سٹیل ہے، دنیا جاندی ملک صاحب۔ جپھا ہی وڈا مار گیا۔ جا گگیا ببر شیرا، دسیا کہ شاید ڈگ وی پین تے کہندا پنڈاں نوں بھیڑے نہیں ہوندے، جو مرضی ہو جے۔ جیو گگیا ببر شیرا، میلہ بن چھڈیا ای۔ ایدھروں کبڈی اک واری فیر میاں مان دی کبڈی۔ آ کوڈی کوڈی کردا پیا منڈا۔ 2 نمبر توں کھبے کراس توں بسرا اک واری فیر، بسرا فیر گٹ تے۔ اے نہیں، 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 نمبر میاں مان دا۔ نمبر کبڈی پاؤن واسطے اسرار پپنی میدان دے وچ۔ اک واری تاڑی تے مارو جے میلہ پسند آ رہیا، فائنل پورا ٹک کے ہون ڈیا۔ کبڈی پاؤندا پیا پپنی میدان چ، اسرار نام منڈے دا، کپتانی کیتی، ڈویژن فیصلہ۔ اوئے صدقے، صدقے جی، تیرے رعب توں صدقے جاواں پپنیا، تیری ٹیکنیک توں صدقے جاواں۔ نمبر پپنی، ایدھر آ، ایدھر آ، حاجی صاحب دے کول انعام۔ کبڈی ملک مصعب سکندر۔ ملک مصعب سکندر، ہر پڑ چ پنجاب دے جوان جتدے، ہووے کنا وی کوئی تگڑا احسان جتدے۔ جتدے، ساری دنیا نوں کر کے حیران جتدے۔ سوہنے لگدے جد کبڈی دا میدان جتدے، سوہنے لگدے جد کبڈی دا میدان جتدے۔ آہ دیکھ ذرا، میاں مقدس نال ٹکر ہے۔ نوجوان کھڈاری ملک مصعب سکندر پوائنٹ the وادھا کردا ہویا سامنے کلیم اللہ جٹ ہوناں دے کبڈی کلب لئی۔ شہباز پاڈا، چل ببر شیرا بول ذرا دھاوا، کہ آئی جوانا تے ہس کے جوانی، گزاری ہجوں بھج نس کے جوانی۔ جوانی دا توں وی تاں چس لے لے مترا، جاندی واری جاندی نہیں دس کے جوانی۔ اور جاندا پاڈا وی نہیں گا دس کے ہیگا، ایہدا ٹچ مارنا ہوندا، فیر ہوا دے گھوڑے سوار ہو جاندا۔ دیکھ ذرا، مرزے دی بکی بن جاندا ٹچ مار کے۔ آہ بلال سپاں والا لگا۔ ایہہ خادم حسین جٹ جی، ایہہ بہت چیڑا جاپھی ہے، پکڑ بنائی ہوئی ہے۔ دیکھ ذرا، پر دوئے پت پاڈا آ۔ اوکھے ہوندے پھڑنے، اڈنے سپ، سہے دا لک، شیر دا نک، کبوتر چینے۔ کبوتر چینے۔ پر جوانی پوریاں شوکاں ماردی پئی اے میاں مان تے وی، کہ آئی جوانی چھل مستانی، نہیں لکایاں لکدی، گٹھ گٹھ پیر زمین توں اچے، موڈھیاں اتوں تھکدی۔ پیر ظفر عباس نیکوکارا، مدثر مچھو، میاں مان، مدثر مچھو، جادوگر، جادوگر، جادوگر۔ پر نمبر میاں مان دا، نمبر میاں مان دا۔ پہلے ہاف دی کھیڈ مکدی پئی۔ پوائنٹ دسو، پوائنٹ، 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 پلیز۔ مہر سرفراز ہرل صاحب، مہر سرفراز سیال صاحب، سو thanks. مہر عمر حیات جی، مزہ آیا کوڈی دا۔ لو جی، زندہ باد، صدقے، صدقے، صدقے۔ پیر مزمان شاہ جی، بہت زیادہ شکریہ۔ پوائنٹ پارس جی، 13 نمبر وزیر والا کبڈی کلب 205 اور 17 نمبر شیر پنجاب کبڈی کلب سجاداں۔ تاڑی مارو، چاراں نمبراں دا فرق آ۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب کتھے آ؟ کتھے آ؟ مہر جی، جدوں ٹیم اتری آ، میں تہانوں کی کہیا سی؟ جھونے والے پنڈ پرالیوں پتہ لگ جاندا، زندگی گزارتی آ گراؤنڈاں دے وچ، پتہ لگ جاندا۔ حسین جٹ صاحب، محبتاں تہاڈیاں کہ اوہنوں کوئی منہ نہیں لاؤندا، سچی گل جو کہندا۔ مخلص بٹ جی، اوہنوں کوئی منہ نہیں لاؤندا، سچی گل جو کہندا۔ تاں بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا۔ تے پارس بندہ بن جا، نہیں تاں ایہہ گل چیتے رکھیں، رب بنن دے شوق چ بندہ بندہ وی نہیں رہندا۔ بندے نوں بندہ ہونا چاہیدا، رب ہی رب آ، اوہنوں مننا چاہیدا۔ جد بندے چ آکڑ اکڑ آؤندی اے نا ویرے، رب بہت سوہنی دھون بھن دیندا، فیر بندیاں نوں بعد چ پتہ لگدا وی ہنکار بولیا گیا ساڈے کولوں۔ پارس جی، غرور صرف اکو ہی ذات نوں ہے، رب دی ذات نوں۔ ہور کسے نوں رب نوں غرور وارے چ نہیں۔ نہ دولت دا غرور مان وارے چ رب دے، نہ حسن دا غرور وارے چ، نہ عزت دا غرور وارے چ، حتیٰ کہ رب نوں عبادت دا غرور وی وارے چ نہیں ہیگا۔ رب نوں بالکل غرور نہیں، جھکے نوں پھل لگدا۔ کبڈی ملک مصعب سکندر دی، ملک مصعب سکندر اک واری فیر اٹیک کردا پیا، اک واری فیر حملہ کردا پیا۔ 102 رے دے بڈھا چک، او ٹچ مارن دی کوشش کیتی مدثر مچھو جادوگر نوں۔ ارشد ڈوگر دا اشارہ، نمبر کلیم اللہ جٹ کبڈی کلب دا، نمبر کلیم اللہ جٹ کبڈی کلب دا۔ ٹر پیا شیر پنجاب ولوں، مہر غلام مصطفیٰ سیال ولوں منڈا ٹر پیا۔ اسرار پپنی، پپنی منڈے دا نام، نکی عمر، وڈیاں ملاں مارن واسطے ٹر پئی جم دی سول ترکھی منہ لے کے۔ نمبر اک واری فیر پپنی دے کھاتے، نمبر شیر پنجاب سجاداں دے کھاتے۔ چل وی مان، آ گیا تیار بر تیار، کہ اوہناں دا کوئی ناں نہیں لیندا۔ چودھری خادم حسین جٹ صاحب، اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں، تاں بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تاں مر کے جیندے رہندے۔ پارس دنیا مندی ہے، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو بوچدے نیں، ویلے دی پھٹی نوں۔ مان آ کے اپنا انعام لے جا۔ مہر حاجی عبدالغفور سیال صاحب ولوں محبوب والا اگلی ریڈ تے، چھولے چھولے پب دھردا، پٹاں تے ماردا تھاپیاں، لالا محسن نصیر، والے دا شیر، پنج چک کمال پور، شیراں دی دھرتی، کبڈی دے جھولی چ سب توں زیادہ ہیرے پاؤن والا پنڈ ہے پنج چک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد۔ بلال سپاں والا موہرے ہویا اور پوائنٹ ہو گیا محبوب والے دا اور میرے والا مائیک دانش انصاری دے حوالے۔ اور یقین کرے پارس جی، ایہہ بلال سپاں نے لگاں وی پوریاں نا، دانش ببر شیر، ایہہ سوکھے سپاں۔ صدقے۔ ایدھر کبڈی پاؤندا پیا ملک مصعب سکندر۔ اک واری فیر میدان چ ناصر، گگے تے ٹچ، گگے تے ٹچ۔ صدقے گگا، ملک مصعب سکندر گٹ پھڑن دی کوشش کر رہا، پر میں آپ کو بازو نہیں پکڑاؤں گا، مجھے پتا ہے گگا آپ نہیں چھوڑتے۔ صدقے نمبر ریڈر دا، کبڈی شامے دی جی ایم دانش۔ اور ریڈ کہندے پاؤن نوں آیا شامہ ڈھلوں، کہندے 51 سجاداں والا۔ ایہدا سرگودھے روڈ تے کہندے، ایہدا بھمی پور دے پنڈ دے سامنے کہندے پنڈ 51 سجاداں آیا اے۔ ایہہ اوتھوں چل کے آیا۔ ایہہ شاکر شیر دل دا کہندے شاگرد آ منڈا، محنت کیتی جیہنے کہندے شاکر شیر سکھو۔ آہ کہندے ٹکر سرے دی، احمد حسن جٹ تے کہندے ڈھلوں، ڈھلوں دے جٹ۔ آہ منڈا کہندے فیر، آہ احمد کہندے گل عین ٹکانے لا گیا، پر نمبر، ایہہ نمبر کہندے شامے ڈھلوں دا ہو گیا اے۔ ایہہ نمبر کہندے شامے ڈھلوں دا۔ ایدھر آیا شامے، اپنا نام لے جی، آ جی غلام مصطفیٰ سیال تے نال کہندے جناب مہر عبدالغفور سیال جی، اوہناں کول اپنا کے نام لے جائیے۔ ایدھروں انعام لے شامیا شہزادیا، کبڈی پاؤندا پیا منڈا۔ باجوہ جی لطف لیو کبڈی دا۔ اودھرلے بنے وقاص بسرا، بسرے دی ٹرائی، کھچ پٹی آ، پر میاں مان نے پوری پاور دے نال پریس ماریا، لیکن نمبر بسرا کر گیا پکا۔ نمبر 1 ایدھر آ بسریا، مہر حاجی غلام مصطفیٰ سیال، حاجی عبدالغفور سیال ولوں تیرے واسطے انعامات، کبڈی حسنین طیب دی۔ ایہہ بسرا کہندے بیسٹاں والے جپھے لا رہیا اے۔ ایہہ اج دے کبڈی کپ تے کہندے سب توں ودھ جپھے جیہڑے بسرے دے ہو گئے آ۔ آہ پیندی ریڈ کہندے حسنین طیب کہندے ملاں پوریا کبڈی پا رہیا اے۔ مہر امتیاز سیال، آہ گھوڑیاں دا شوقی کہندے، آہ جنہاں نے کبڈی کپ کرایا حاجی غلام مصطفیٰ سیال تے نال کہندے جناب مہر حاجی عبدالغفور سیال جی۔ ایہہ بہت وڈا دھنواد اے کہندے سیال پریوار دے ببر شیراں دا، جنہاں نے کہندے اج آہ اکٹھ وڈا تے کہندے اج ٹھٹھ بنھ کے اکٹھ وڈا کرا دتا اے۔ آہ پیندی ریڈ، ایہہ مصعب سکندر ملک آ بڈھے چک پنڈ والا۔ آہ میاں مقدس، ایہہ امجد شینے جٹ دا چیلا اے۔ آہ نمبر کہندے ملک دا، ملک ایدھر آ کے اپنا نام ضرور لینا۔ حاجی عبدالغفور سیال جی اوہناں ولوں ایہہ کہندے لکھاں دیاں قدراں کیتا وادھا۔ ایہہ مصعب the number, پیندی ریڈ، ایہہ پپڑی اے۔ چل پئی پپڑی، پا دے کبڈی۔ راوی دی منڈ، راوی دی جو، ایتھے نیلیاں کڈیاں چردیاں سن۔ بینڈے راگ سن گاؤں دے جنڈ اتے۔ پانی راوی دا ریتا تے جاپدا سی، گھیو وٹیا کسے نے کھنڈ اتے۔ راوی دی پٹی، راوی دی جو، اج لکھوآنے دی دھرتی تے میلہ تگڑا۔ کبڈی پاؤندا پیا میاں مان، 103 کلو منڈے دا بھار۔ کبڈی، کبڈی والا آپدا چوہاں جاپھیاں تے کردا پیا اٹیک، حملہ کردا پیا مدثر مچھو تے۔ بسرا فیر ٹرائی کر گیا، بسرا فیر کوشش کر گیا۔ نا میری جان چھوڑو، میرے کیوں پیچھے پڑ گئے ہو آپ؟ نمبر میاں مان دا۔ نمبر، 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 نمبر۔ آؤ پیندی ریڈ کھیڈ دے میدان وچ کہندے پاؤن نوں کبڈی آیا حسنین طیب ملاں پوریا کہندے کبڈی کبڈی کردا ہویا اے۔ حاجی غلام مصطفیٰ سیال جی، آہ لوک ٹکے ہوئے آ، لوئیاں وی لتھ گئیاں کہ دھند تے دھوئیں نوں کوئی نہیں پچھدا، ایتھے اگ کڈھنی پیندی اے۔ آہ دھند تے دھوئیں نوں کوئی نہیں پچھدا، ایتھے اگ کڈھنی پیندی اے۔ آہ کہندے فیر ٹکر سرے دی، ڈبل ٹچ دی اپیل کیتی جا رہی اے۔ آہ سارا ٹبر ٹٹ ٹٹ پیندا اے۔ آہ نمبر کہندے حسنین طیب نے جوڑیا۔ آ گیا مصعب ملک کہندے، آہ بڈھے چک والا کہ پنجاں پانیاں نے جتھے آہ جال بنھیا، اس دھرتی دی ککھ وچوں میں جمیا۔ آہ جتھے اگدی اے سونے دی زمین جٹیے، میں پت آں پنجاب دا شوقین جٹیے۔ ہاں، میں پت آں پنجاب دا شوقین جٹیے۔ ہاں، نمبر مصعب دا تے بول ملک جی دے۔ مصعب، ایدھر آ، تیرے واسطے انعامات نیں۔ کبڈی پاؤن واسطے اسرار پپنی، چل پئی پپنی کہ جنے سن راہ دے طوفان، اوہ سارے ویکھدے رہ گئے۔ اساں لہراں نال انج کھیڈے، کنارے ویکھدے رہ گئے۔ اسرار پپنی، نا، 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 صدقے نمبر پپنی دا۔ ایدھر آ پپنی شہزادیا، حاجی غلام مصطفیٰ سیال صاحب کول تیرے واسطے انعام۔ کبڈی پاؤن واسطے میاں مان، اج کبڈی تے کبڈی پائی جا رہیا، اج دسر تے کبڈی پائی جا رہیا منڈا میاں مان۔ ارائی پتر اک واری فیر اٹیک تے، اودھروں وی سجی کنی ارائیاں دا پتر میاں مقدس، اودھرلے بنے ویہندے پئے مدثر مچھو، جادوگر، جادوگر، جادوگر۔ صدقے، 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 زندہ باد، زندہ باد۔ کبڈی، مقدس، مان، دوویں ارائی پتر، دوویں ارائی پتر۔ نا، کیا کرتے ہو آپ؟ مجھے نمبر کی بہت ضرورت ہے۔ مانا آپ میری برادری ہو، لیکن مجھے اپنی ٹیم کی ہیلپ کرنی ہے۔ نمبر میاں مان دا۔ پپنی، اپنا نام جیہڑا اے ضرور آپاں لے لینا اے۔ عدنان بھرا، ایہہ بہت وڈی گل ہوندی اے۔ ایہہ کہندے آپ اگے ودھیا اے، بھاویں بلارا اے۔ ایہہ پیار اے، ستکار اے کھڈاریاں دا۔ آہ پیندی ریڈ، آیا کہندے بھوبا والا، پانچا کمال پور پنڈ، آہ سرگودھے روڈ توں چل کے آیا۔ آیا منڈا کہندے فیر، ایہہ محسن نصیر والے دا کہندے چیلا، آ لاگے رانا راشد، ایہہ عاطف جٹ دا کہندے بیلی اے، جیہدی یاری کہندے پھٹے چ گنڈے کل ورگی اے، پر رہندا نام بھوبا ول آیا اے۔ بھوبیا ایدھر آ جا۔ اپنا نام جناب حاجی عبدالغفور سیال، حاجی غلام مصطفیٰ سیال کہندے ہونے، ہاں نوٹاں دی بوری دا منہ کھول لیا اے۔ اج نوٹ وی کہندے مینہ وانگوں ورھن ڈئے آ، جیویں گڑے وجدے نیں لکاں دے اتے، ایداں اج نوٹ ورھ رہے آ۔ ہاں پیندی ریڈ تے بول استاد۔ اور حاجی مہر غلام مصطفیٰ سیال صاحب ولوں 5000 روپے بھوبے والے واسطے اور 5000 روپیہ اسرار پپنی نوں انعام گیا۔ حاجی غلام مصطفیٰ سیال جی زندہ باد۔ دانشمند پچھان کریندے، آماں سار نہ کائی، لکڑ ہارے لین بازاروں، جو سستی مٹھیائی۔ احمد جٹ نام، میں اس کو ہاتھ لگا چکا ہوں، آپ کیوں میرے پیچھے پڑ؟ نمبر پپنی دا، نمبر اسرار پپنی۔ ایدھر آ شہزادیا، تیرے واسطے انعام جان گے۔ حاجی مہر غلام مصطفیٰ سیال، کلب آنر شیر پنجاب کبڈی کلب سجادہ، مہر غلام عبدالغفور سیال، کبڈی پاؤندا پیا منڈا میدان دے وچ اک واری فیر۔ شہزادہ پاؤندا پیا کبڈی، کبڈی، کبڈی۔ ناں ہے منڈے دا میاں مان، میاں مان دی ریڈ۔ او لگا میاں مقدس فیر اک واری، لوہے نوں لوہا، ارائیں نوں ارائیں، چنگیاڑے، پٹاکے، زور، دھکا، لگا جپھا تے پنڈ وچ شور ہویا۔ بھئی وچ میدان دہائی یارو، مقدس آکھے میں نمبر نہیں جان دینا، زور نہ لوے بھاویں ساہی یارو۔ ایدھر آ مقدس، ایدھر آ، تیرے واسطے انعام بھرنے امبا بھائی رمضان صاحب، بھائی عبدالغفور سیال صاحب، مہر غلام مصطفیٰ سیال صاحب۔ مچھو، تیرا جپھا 5000 روپے پورے دا، حاجی غلام مصطفیٰ سیال صاحب، اک جپھے تے 5000 روپیہ۔ ایدھر کبڈی حسنین طیب دی۔ اور ریڈ کہندے حسنین طیب پا رہیا اے۔ مچھو دا اک جپھا، ہاں حاجی غلام مصطفیٰ سیال جی کہندے، اک نہیں، دو نہیں، تن نہیں، پورے 5000 دا کیتا اے۔ پر ایدھر وی کہندے آ کلیم اللہ یار دا بائی، ہاں وڈا بھرا کہندے وکھ وکھ کنٹریاں دے وچ کھیڈدا ہویا۔ ایہہ کہندے حسنین طیب تے نمبر کہندے احمد حسن جٹ دا۔ ہاں کہندے پروموٹر خادم جٹ جی، کی حال چال آ؟ دس دیو لوکاں نوں۔ ایہہ کہندے احمد جٹ دا جپھا 100 رنگٹ دا ہو گیا۔ اودھر ساڈے بھائی وی لائیو بیٹھا، اکمل شہزاد ڈوگر، انجری ہوئی اے، لت فریکچر ہوئی اے، پروردگار صحت دیوے۔ اور حنانی گجر پیرا بھرا، گھٹنے دا آپریشن ہویا، گٹے دی ہڈی فریکچر ہوئی آ۔ مالک بہت جلدی صحت دے کے گراؤنڈاں دی رونق بناوے۔ حنانی گجر، ساڈیاں دعاواں تیرے نال نال۔ اکمل شہزاد ڈوگر، ساڈی محبت، ساڈی پریت تیرے نال نال۔ کوڈی پاؤندا پیا منڈا اسرار پپنی۔ اور ریڈ کہندے پپنی پاؤن نوں کھیڈ دے میدان وچ ودھیا ہویا حاجی غلام مصطفیٰ سیال جی، کہ بہتے بیٹھ گئے منجے اتے بھلنا، ہاں متراں دی ٹور ویکھ کے، بہتے بیٹھ گئے منجے اتے بھلنا، متراں دی ٹور ویکھ کے۔ ایدھر آ جا پپنی، میچ، پپنی آ جا، میچ گیا جے مک۔ آپاں کیا چل جا ہن گھر نوں، میچ مک گیا وا۔ انعام پپنی ایدھر آ جا، ایدھر آ جا۔